تے گونگیاں وانگن تھوتھیاں گلاں کوئی سمجھ نہ پاوے۔ گرہ زبان دی کھول دے ربا، گل سمجھوں نی آوے۔ گرہ زبان دی کھول دے ربا، گل سمجھوں نی آوے۔ تے وحدہ لا شریک ہے رب میرا، پردہ پوش ننگ تڑنگیاں دا، وچ پتھر دے کیڑے نوں پالدا اے، ٹورا ٹوردا لولیاں لنگیاں دا۔ چنگیاں نال تے ہر کوئی لائی پھردا، نئیں ساتھی کوئی جگ تے مندیاں دا۔ بھلا اساں فقیراں دی کیویں نبھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ کہ ابا والیا تے ربا پاپڑ دے، تینوں تیری ستاری دا واسطہ ای، معاف کر دے توں ساڈیاں غلطیاں نوں، تینوں شان غفاری دا واسطہ ای، تے نال بدل دے توں ساڈیاں تقدیراں نوں، تینوں شان رحیمی دا واسطہ ای۔ روز حشر تے ساڈی وی شرم رکھ لئیں، تینوں یار دی یاری دا واسطہ ای، تینوں یار دی یاری دا واسطہ ای۔ کہ ربا سوہنیا سچ سردار کر دے، کرم قوم تے فیر اک وار کر دے، بھاگ لا دے بنجراں کلراں نوں، میرے دیس نوں باغ بہار کر دے۔ تیرے حکم تے ٹرے جہان سارا، ہر وسولی نوں ہار کر دے۔ تیرے در تے آیا علیم راہی، اہل علم کر دے، بااختیار کر دے۔ تیرے در تے آیا امین راہی، اہل علم کر دے، بااختیار کر دے۔ کہ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نئیں ول آیا، جیہنوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ نام رحمت دا جام توحید دا اے، سونا کھڑکدا حیدری ٹل آیا۔ چن اس دی مشکل آسان ہو گئی، جیہڑا علی دے بوہے چل آیا، تے جیہڑا علی دے بوہے چل آیا۔ تے سارے محلے دے بالاں چوں کالا سی میں، لال کہہ کے ماں آواز ماردی سی۔ میرے کھیسے چ رکھدی رومال، نک پونجھدی وال سواردی سی۔ تے دن منگل دا بڑا سی یاد اوہنوں، پھڑ پھڑ انڈے تے مرچاں واردی سی۔ مری ماں سانولا پتہ لگا، کڈی نعمت اوہ پروردگار دی سی، کڈی نعمت اوہ پروردگار دی سی۔ سجیا ہویا سنہا ماں کھیڈ کبڈی دا وڈا کھیڈ میلہ، ہرسا کوٹ دی پاکاں شرماں لجاں آلی دھرتی اور گدی نشین دربار عالیہ جناب پیر انور علی شاہ صاحب دا چیچا طور تے وڈا دھنواد اے۔ جناب فرقان علی شاہ صاحب دا چیچا طور تے وڈا دھنواد اے اور پوری کمیٹی، اتحاد کمیٹی ستیانے دا اچیچا طور تے وڈا دھنواد کردے آں، شکریہ ادا کرنے آں۔ فوجی اسرار گجر صاحب اور اسرار گجر 90 والا ساڈا ویر اے، ٹل کلیار ویر دا، بابا ندیم جی، رؤف ورک جی اور جنے وی ساڈے کوچ صاحبان، اکثر علی تھیلا جی، سب دا تہہ دل توں شکریہ ادا کرنے آں کہ جیہڑے ستیانہ کمیٹی دے نال جڑے ہوئے آ اور اچیچا طور تے وڈا شکریہ کردے آں جناب ملک صفدر شاہد دا کہ جنہاں دے آبائی پنڈ آہ ایڈا وڈا ٹورنامنٹ کروا چھڈیا اے اور پاکستان دے اج چوٹی دے کہندے تن تن اوپن کھیڈنے آ۔ دوواں پاسے سانھاں دے پیڑ ہونے آ کہ پتہ لگو گا کہ کھاؤ خوراکاں، کرو محنتاں، ایہہ موقعے ملدے نئیں۔ پہلے تے دوجے انعام ایڈے سوکھے ملدے نئیں بئی۔ ایڈی چوٹی دا زور لاؤنا پیندا تاں جا کے ہک تے پہلا تمغہ سجدا۔ کہ دولت چل گئی، کجھ نئیں ہوندا، من سمجھا لو گے۔ صحت چل گئی، دسو کتھوں نوٹ کما لو گے؟ ڈنڈ بیٹھکاں مار، تیری کی مجبوری آ؟ باقی کم بعد چ، پہلے صحت ضروری آ۔ باقی کم بعد چ، پہلے صحت ضروری آ۔ تے چڑھتل دیکھ پنجاب دے گبھرواں دی، رت جسے چوں لشکاں پئی ماردی اے۔ عاطف ٹہکدے نیں پھل میدان اندر، رت جوبن دے پورے بہار دی اے، رت جوبن دے پورے بہار دی اے۔ اور ویکھاں گے اج ہرسا کوٹ والا کپ بئی کیہدے کھاتے پیندا کہ کنے کنے ڈنڈ مارے، کنے کنے بیٹھکاں، کیہڑا اج کھاندا رہیا گھیو نال چوریاں۔ بئی کیہدیاں پٹاں تے اج مہر پہلاں پاؤ گا، ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پیندا اے۔ آساں اج ہوندیاں نیں کس دیاں پوریاں، آساں اج ہوندیاں نیں کس دیاں پوریاں۔ سو بڑی مہربانی اے، گراؤنڈ خالی کر دیو سارے کوچ، آہ نیلے پیلے ٹوپیاں والے بندے سارے باہر آ جاؤ، مہربانی۔ بھائی جان، آہ جوڑی جوڑی نہ بناؤ۔ بھائی مدثر، ساؤنڈ والا اوہ لائٹاں لاؤندا، میں بلا لینا اک منٹ۔ ہیلو۔ علی۔ علی ساؤنڈ آلیا ادھر آ، پنج تنی آلیا ادھر آ، ادھر آ۔ Hello, hello. آہ وی مائیک چیک کر جیہڑا۔ کر لا، ایتھے کر۔ تھوڑا جیہا آواز کھول دے دوواں مائیکاں دی۔ اور آہ ڈبہ یار پراں نوں منہ نہ کرو، مہربانی، تھوڑا جیہا ایدھر نوں گھما دیو۔ آہ پرلا، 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 چھوٹا بھائی، چھوٹا۔ ہاں، آہ بس مہربانی بھائی جی۔ اودھرلا وی تھوڑا جیہا ایدھر نوں موو کر دیو۔ اور ست بسم اللہ، جی ہاں جی، ویلکم، خوش آمدید۔ پیر انور علی شاہ صاحب، میلہ مال، گدی نشین دربار عالیہ پیر فرقان علی شاہ صاحب، ست بسم اللہ، جی ہاں جی، ویلکم، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا۔ پیر جی، ست بسم اللہ، جی آیاں نوں جی۔ پیر سنکھڑے رکھے نیں، کی رکھاں پروہنے اگے، پروہنے بڑے بعد آئے نیں، سو بڑی مہربانی۔ پیر فرقان علی شاہ صاحب، پیر انور علی شاہ صاحب، ایہناں نال جنے متر، جنے سنگی ساتھی پجے آ، بھئی سب نوں دل دے ڈونگھے تھاں توں جی آیاں نوں کہندے آں۔ Hello, hello, hello. آ بہت مہربانی آ، سٹیج ذرا کلیئر کر دیو بندے۔ ڈھولی ماسٹر، بہت مہربانی تیری، بند کر دے۔ بہت آ بھائی، بندے سٹیج خالی کر دیو، بہت مہربانی آ۔ ہاں جی، ریفری صاحب وچ آ جاؤ۔ ڈھول آلیا، اگے توں وجاؤندا رہیا، اسیں تینوں کہیا نہیں۔ کیوں؟ ٹیماں سب بند کر دے یار۔ بہت مہربانی، ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ۔ 2 منٹ the time آ، ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ۔ ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ، بہت مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یفقہوا قولی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اور تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ اتے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ اتے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ اتے گونگیاں وانگر تھوتھیاں گلاں کوئی سمجھ نہ پاوے۔ گرہ زبان دی کھول دے ربا، گل سمجھاؤنی آوے۔ گرہ زبان دی کھول دے ربا، گل سمجھاؤنی آوے۔ اور میرے عرب شریف دے چن ورگا پیدا صاحب جمال نہیں ہو سکدا، بلکہ سارے زمانے دے شاعراں دا ایڈا سوہنا خیال نہیں ہو سکدا۔ تے اوہدا ثانی تے کل کائنات دے اندر کوئی مائی دا لال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تے اک پاسے، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تے اک پاسے، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اور بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات، خیر النساء، حسین و حسن، مصطفیٰ علی۔ بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات، خیر النساء، حسین و حسن، مصطفیٰ علی۔ وڈے بھائی، اگر استاد چھبا جی، ایہہ گراؤنڈ چ بندے بہت زیادہ، میٹنگاں ہونیاں۔ اسرار گجر صاحب، ہن ایہہ بندے گراؤنڈ دا ماحول خراب ہون ڈیا۔ سر جی، سارے بندے باہر آ جاؤ۔ بھائی، بھائی ٹل، ہن میں کسے ناں لیا تے فیر ماڑی گل آ، بے عزتی ہو جاندی، بندے باہر آ جاؤ۔ ندیم صاحب کترووال، او بھائی ندیم کوچ، آ بندیاں نوں کہو ذرا۔ سنی، ٹولیاں پتر ختم کریے گراؤنڈ، ہن کوڈی واڑیے پلیئر آ تے کوئی گل نہ ہوئی۔ سر جی، استاد اللہ رحم، بھائی باہر آ جاؤ، مہربانی، گراؤنڈ چوں بھاجی باہر آ جاؤ۔ سر، تر پھر کے انتظامیہ دے بندے کھلون نہ، تر پھر کے تہاڈی مہربانی جو۔ سر، باہر آؤ، اودھر آؤ۔ بھائی شناور، وسل دیو تے بندے پراں کرو۔ استاد فاضل صاحب، السلام علیکم۔ کوچ اک اک ہونا، کوچ نہیں وڑن دینے کوئی۔ بالکل، اسیں وی نہیں وڑنا گراؤنڈ۔ صحیح ہے نا گل؟ اک واری تاڑیاں مارو، بندہ کوئی گراؤنڈ نہیں وڑے گا انشاءاللہ۔ تاڑیاں صحیح ماریو ذرا۔ نہیں، ایدھر۔ چلو، آ جاؤ بھائی باہر۔ لو جی ٹیماں آؤ گراؤنڈ دے وچ، ساڈے معزز مہمان وی اپڑدے پئے نیں، چودھری عبدالغفار گجر صاحب۔ ایہہ گراؤنڈ ذرا خالی کر بھائی اکثر، ذرا ٹولی ختم کریے، ناراض نہ ہویو۔ مہربانی سر، سنی صاحب تہاڈا شکریہ۔ گراؤنڈ خالی، بہت مہربانی، زندہ باد۔ اور بہت مہربانی آ، آہ بندے ذرا سٹیج دے خالی کر دیو، بہت مہربانی آ، بچے باہر چلے۔ بھائی جان، آہ سٹیج، آ یار ڈبے نہ گھماؤ پراں نوں، مہربانی، ڈبے نہ پراں نوں گھماؤ یار، ڈبا الگ کر لو یا ڈبے توں سائیڈ تے ہو جاؤ، مہربانی۔ ایدھر نوں کر دیو۔ ڈبیاں نوں نہ گھماؤ۔ بس بھائی، آ ایدھرلا وی اُراں نوں کریں یار۔ بھائی، آہ ڈبا تھوڑا ایدھر نوں، ایدھر نوں، ایدھر نوں، ایدھر نوں کر۔ ایدھر نوں ساڈے ول نوں کر دیو تھوڑا جیہا۔ بس، اوکے کر دیو، مہربانی ہن۔ بھائی، آہ گراؤنڈ خالی کر دیو، مہربانی۔ اور ٹیماں گراؤنڈ آ جاؤ، بہت مہربانی۔ اور انتہائی شکریہ دے نال سلام پیش کردے آں چک نمبر 165 ہرسا کوٹ دے واسیاں نوں، جنہاں نے موڈھے نال موڈھا جوڑ کے اک واری فیر بابا جی سلطان شاہ قادری گیلانی دا سالانہ میلہ، بابا جی اسماعیل شاہ سرکار دا سالانہ میلہ، اور میری سٹیج دے اُپر تشریف فرما گدی نشین دربار عالیہ پیر سید انور علی قادری صاحب، بہت شکریہ۔ ٹیماں گراؤنڈے آ جاؤ، بہت مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ بھائی جی، ٹیماں گراؤنڈے آ جاؤ، بڑی مہربانی۔ 30 چک اور 165 دیال پور۔ بھائی، صرف 5 منٹ the time آ۔ بھائی، 5 منٹ کہن تے دے آں۔ بھائی، 5 منٹ the time آ، دوویں ٹیماں اعلان سن لو۔ صرف 5 منٹ the time آ، اگر دوویں ٹیماں لیٹ ہوئیاں تے بھائی کمیٹی فائن کرے گی۔ مہربانی، گھڑی دیکھ لو، اپنا ٹائم چیک کر لو۔ 10 وج کے 25 منٹ ہو گئے آ اور 10:30 وجے دوویں ٹیماں گراؤنڈے ہون۔ مہربانی۔ سجیا ہویا سوہنا ماں کھیڈ کبڈی دا وڈا کھیڈ میلہ اور پیر انور علی شاہ صاحب ساڈے بنے سٹیج دی زینت، پیر فرقان علی شاہ صاحب ست بسم اللہ، جی آیاں نوں جی، پیر سنکھڑے پائے نیں اور ساڈے ایس پریاں دے پردھان، اچیچے پروہنے ساڈے بنے ہوئے سٹیج دی زینت۔ بھائی جی، ہن ٹیماں گراؤنڈے آ۔ ہیلو۔ آ جاؤ جی، بہت مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ، بہت مہربانی، وقت کافی ہو گیا، ٹائم کافی ہو گیا، لوک انتظار کرن ڈئے، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ اور جناب ست بسم اللہ، جی آیاں نوں جی مولوی لیاقت صاحب، ویلکم، جی آیاں نوں جی، خوش آمدید۔ ساڈے بزرگ، ساڈے بنے سٹیج دی زینت، مولوی لیاقت صاحب، ویلکم، جی آیاں نوں جی، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا۔ آ جاؤ جی، ہن ٹیماں وی گراؤنڈے آ جاؤ، مولوی لیاقت آ گیا، ٹیماں وی آ جاؤ، خدا دا ناں اے۔ آ جاؤ جی، بہت مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ اک واری فیر انتہائی شکریہ ادا کردے آں۔ میرے سٹیج دے اُپر تشریف فرما سادات اپڑیا، بہت شکریہ ادا کردے آں۔ پیر انور علی شاہ صاحب قادری گیلانی، بہت شکریہ ادا کردے آں سادات اپڑیا کہ تسیں آئے تے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ ٹیماں ذرا گراؤنڈے اپڑ جاؤ، بہت مہربانی کہ پینیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، تاں ویکھے گا زمانہ سارا کھڑ کھڑ کے، تے زاناں والے بھیڑاں وچوں بھیڑ ہونے آں، شیراں نے پہاڑاں نال متھے لاؤنے آں، چنگ چنگ کے مجھاں بوریاں، آ گئی ڈولیاں پٹاں دے وچ جان مترو۔ اج پتہ لگے گا کون جتے گا کبڈی دا میدان مترو۔ ہاں بئی، کون جتے گا کبڈی دا میدان مترو۔ اور ویکھاں گے کہ اج دا ہرسا کوٹ والا کپ بئی کیہڑا جتدا اے۔ بئی اک واری جنے متر پجے آ بئی، زور نال تاڑی مارنی آ اگر انتظام چنگا لگا اے۔ اور میچ جیویں کل پٹاکے والے ہوئے سی، اج اوس توں وی زبردست ہون گے۔ اک واری تاڑی مار دیو زور دے نال۔ اور بہت مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ جے انتظامات اچھا لگیا، گراؤنڈ چنگا لگیا، کھیڈ چنگی لگی، فیر تاڑی مار دیو۔ جیہڑے بندے بابا جی نوں مندے، تاڑی تے مار دیو۔ اج ساڈے فٹبال دے لیجنڈ پلیئر ایس ٹائم گراؤنڈ وچ پجے آ، سو ست بسم اللہ، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ ملک عدنان نہیں نظر آ رہیا ڈاکٹر صاحب۔ اور ساڈے بگ سپانسر جناب انگلینڈ چ بیٹھے ہوئے ملک شہری صاحب، ملک ریحان صاحب دا وی اچیچا طور تے وڈا دھنواد کردے آں کہ جنہاں نے سپیشل آپ مایا خرچی، ملک صفدر صاحب دا بئی اچیچا طور تے بڑا دھنواد اے کہ جیہڑا ایڈا سوہنا گراؤنڈ پھبایا بئی پوری کمیٹی دا۔ استاد جی، میں تے آواز دے دے کے تھک گیا۔ بھائی ٹیماں گراؤنڈے آ جاؤ، خدا دا ناں، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ 30 چک اور دیالپور دوویں ٹیماں۔ بھائی اکرم وٹو صاحب۔ بھائی اکرم وٹو، بھا جی زیادتی نہ ہن کرو۔ لائٹاں چلا بھائی ساریاں۔ وچوں اک ادھی بند کر لا، باقی خیر آ۔ ڈیزل نہ بہتا لگے، خیال کریں میرا بھرا۔ اور انٹرنیشنل فٹبال کھلاڑی، اور کہندے کھلاڑی پنڈاں دیاں، علاقیاں دیاں پگاں ہوندے نیں، علاقے دا مان ہوندے نیں۔ اور بہت چنگا لگدا پیا کہ ساڈا علاقہ زیل گجراں ہمیشہ زرخیز رہیا ہر میدان دے وچ۔ اگر فٹبال دی گل کریے تے دنیا فٹبال تے راج کیتا ہے اس مٹی دے جواناں نے۔ ہن وی انٹرنیشنل لیول تے ساڈے پتر کھیڈدے پئے نیں، پرفارم کردے پئے نیں۔ نثار 171 گابے بھمبو اور ویرا علی ایہہ 170 گابے کترووال۔ اسے طرح پاکستان دی کپتانی کیتی لالے تنویر نے اور بھائی صوبیدار نوید نے، اور بہت سارے ایہہ کھڈاری فٹبال دے پیدا ہوئے نیں۔ مالک اس دھرتی نوں سلامت رکھے، اس مٹی نوں سلامت رکھے۔ نثار جی، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ اسے طرح ہی کبڈی دے وچ وی اک ایسے ایسے لیجنڈ نام پیدا ہوئے نیں، چوہدری محمد حسین ورگے، چوہدری صدیق ورگے، عبدالغفور گھوری پہلوان ورگے، اقبال پہلوان، انور پہلوان اور منیر پہلوان۔ تھوڑا جیہا اگانہہ ودھیے تے عبدالرزاق گجر، جیہنے دنیا تے کبڈی تے راج کیتا، دنیا کبڈی دا سلطان کبڈی کھڈاری۔ فیر اگانہہ آئیے تے اک ایسا پتر جمیا جیہنے پوری دنیا جتھے جتھے کبڈی گئی، اوتھے اوتھے اس مٹی دا نام گیا، سجاد گجر۔ اور بہت سارے اسے طرح ہی کبڈی دے، ہاکی دے، فٹبال دے، دیگر کھیڈاں دے کھڈاری پیدا ہوئے نیں۔ اور ایہہ کبڈی دے پروموٹر نوں آپاں ضرور سلام کراں گے۔ بابا کبڈی پاکستان بابا جی سلیم گجر مرحوم، پروردگار جنتاں دے وچ بہت اچا گھر دیوے۔ علاقے دی کبڈی نوں اگانہہ ودھاؤن دے وچ وی بہت ودھیا کردار ادا کیتا۔ اسے طرح بھائی رفیق قصائی، چک نمبر 232 گابے، بہت ورھے اس میلے نال جڑیا رہیا اور بہت سارے ایہو جیہے نام نیں جیہڑے اج ساڈے وچ نہیں موجود۔ پروردگار ایہناں دے بہت درجات بلند فرمائے، پروردگار ایہناں نوں اچا گھر دیوے جنتاں دے وچ۔ اور میری دعا ہے کہ جنے وی کبڈی دے ایہہ ساڈے ہیرے ٹر گئے نیں، اللہ پاک ایہناں دے درجات نوں بلند کرے۔ جیویں مزمل بوٹا ایتھے کھیڈدا سی، شکیل جٹ کھیڈ کے گیا، لالا صغیر کھیڈ کے گیا ایتھے، نواز ماجو کھیڈ کے گیا، ماکھا جٹ کھیڈ کے گیا، تجمل باجوہ، مینوں بہت چنگی طرح یاد ہے کہ 2002-3 دے وچ تجمل باجوے نے بہت ودھیا پرفارم کیتا سی۔ لالا صغیر سی، استاد باری گجر صاحب بہت عرصہ ساڈے نال جڑے رہے۔ اللہ پاک ایہناں دے درجات نوں بہت بہت بلند فرمائے۔ بھائی جی، ٹیماں گراؤنڈے آ جاؤ، بڑی مہربانی۔ 30 چک اور 165 دیالپور۔ بھائی شریف گجر جی، ٹیم لے کے ذرا گراؤنڈے آ جاؤ، کوچ صاحبان اور جناب اکرم وٹو صاحب۔ بھائی بڑی مہربانی، صرف 2 منٹ رہ گئے آ۔ مہربانی، 2 منٹ رہ گئے آ۔ ریفری صاحب وسل مارو، بھائی مدثر اپنی پوزیشن من لا، مہربانی۔ اور 129 گابے نبی آباد گدا موڑ زمان شاہ کبڈی کلب اور ستیانہ بنگلہ۔ اگر ایہہ ٹیماں ہاف سمیں تک گراؤنڈ چ نہ وڑیاں تے میں پکی گل کرن ڈیا، اسیں فائنل کرا دینا جو۔ اگر 129 اور ستیانہ ٹیماں دوواں دے اگے اعلان آ کہ ہاف دے وچ ٹیماں گراؤنڈ چ ہون۔ اگر ٹیماں لیٹ ہوئیاں، اسیں کوئی وی فیصلہ کر سکدے آں، کیونکہ رمضان المبارک دا مہینہ، سحری the time ہوندا وا، لوکاں جانا ہوندا، مسئلہ بندا اے، لہٰذا سانوں پریشان نہ کریو۔ بہت شکریہ۔ اور بڑی مہربانی، اک اعلان سن لو، لائٹاں۔ اگر ایہہ وی ٹیماں نہیں آؤندیاں 5 منٹ تک تے فیر کوئی تعلق واسطہ نہیں ہیگا بھائی۔ اگلا میچ کرو، کوئی رولے والی گل کوئی نہیں، ایہہ فضول اعلان نہیں اسیں کرن ڈئے، بے شک نہ کھیڈیو فیر۔ سر جی، ایہہ 5 منٹ اگر ٹیماں نہیں آؤندیاں تے رہن دیو، اگلے میچ تے ٹیماں آ جاؤ۔ بھائی جی، 5 منٹ the time, اگر ٹیماں نہیں آئیاں تے اگلیاں ٹیماں فیر گراؤنڈے آ جاؤ۔ مہربانی۔ اور اک اعلان سن لو، بڑی مہربانی، ذرا غور دے نال۔ بھئی آہ ٹاور دے تھلے جیہڑیاں تاراں ننگیاں، اوہناں نوں چھیڑو نہ یار، لائٹاں جلدیاں بند ہوندیاں۔ مہربانی، ذرا خیال کرو، کرنٹ آ، ننگیاں تاراں وا، کوئی بندہ چمبڑ نہ جاوے۔ ہیلو، آ جاؤ جی، بہت مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ بہت مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ بھائی اللہ رحم، چھڈا دے ایہناں نوں، چھڈا دے، مہربانی۔ استاد اللہ رحم، چھڈا دے ایہناں نوں۔ اور بہت شکریہ ادا کرنے کر پھر میری سٹیج دے اُپر تشریف فرما آ چابی لے لو۔ شاہ صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ اور ملک عدنان صاحب کبڈی دی چس لیندے پئے نیں، زندہ باد۔ آ جاؤ ٹیماں، ذرا گراؤنڈے آ جاؤ، بہت مہربانی۔ بھائی جی، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ بھائی اسرار، اودھر کہہ لا، مینوں ای آ کے کہن لگدا، میرے کول کیہڑا پستول آ یار، بلا لا، آپ ای بلا لا۔ تے میں ذرا اوہناں دے مگر پستول لے کے جانا۔ بھائی جی، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ بھائی عدنان، مہربانی، ذرا 30 والیاں نوں لے آؤ تسی۔ استاد شریف صاحب، سر مہربانی اے، ویکھ لو، فیر بعد چ آپاں نا دوجے بنے گل اج لامھا بنا لیندے آپاں۔ وی ایداں کیتا، ایداں آپاں نہیں چاہندے، اللہ جاندا آپاں میلہ چاہندے آں، سارے ساڈے بھرا نیں، ٹیم گراؤنڈ چ آؤنی چاہیدی آ۔ بھائی انور وٹو صاحب، اکرم وٹو صاحب، ایہہ ہن زیادتی ہون ڈئی آ۔ بھائی اکرم وٹو صاحب، زیادتی ہون ڈئی آ۔ اگر میری آواز تہاڈے تک جان ڈئی تے دیکھ لو، اگر نہیں کھیڈنا چاہندے فیر وی سانوں سنیہا بھیج دیو، مہربانی تہاڈی۔ مہربانی یار، انج نہ کرو۔ ہاں، دوویں علاقیاں دی کرواؤ۔ لائٹاں والیا، جلدی لائٹاں سیٹ کر لا، ٹیماں گراؤنڈے وڑن لگیاں۔ مہربانی، اپنا وی کم کر لا پورا۔ علی، کوئی کم ٹائم سر وی کر لیا کر، لائٹاں چلنیاں دیکھو۔ مہربانی کرو۔ آؤن لگی ٹیم، آؤن لگی آ۔ بندے آ جاؤ، باہر آ جاؤ بھائی جان۔ بھائی مدثر، آہ منڈا اپنا وا، آہ بچہ؟ ایہنوں ایتھے باہر لے آؤ، مہربانی۔ سن ٹبرے نہ وچ آؤ۔ بھائی جی، ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ بار بار ساڈے کول ایہی اعلان آ ہن۔ اچھا، گل سنو میری، بے شک کھیڈنا کھیڈو، نہیں کھیڈنا نہ کھیڈو، ساڈے کول 12 وجے تک ٹائم آ۔ سیکیورٹی پرابلم دی وجہ توں ایہہ بڑی مہربانی آ، سانوں ماڑی چنگی اجازت ملی آ 12 وجے تک دی۔ اگر تسی نہ آئے، اسی 12 وجے the final کرا لیندے آں، نہیں تے رہن دیو یار، نہ آؤ، اللہ دی سپرد۔ حد ہوندی یار، آہ تے بالکل امتحان لین لگ پئے ساڈا یار۔ ساڈے کول استاد مظہر صاحب، پکی گل آ، ساڈے کول 12 وجے تک ٹائم آ۔ 12 وجے توں بعد فیر مسئلہ بنے گا، سانوں پرابلم آئے گی، فیر ایہہ کیہڑی گل ہوئی آ؟ مہربانی اے یار اسرار صاحب، تہانوں ساری گل دا پتہ کہ کیویں کیویں اسی بندوبست کیتا وا میچ دا۔ تہاڈی مہربانی اے، زیادتی نہ کرو۔ مہربانی، زیادتی نہ کرو۔ عتیق شاہد گجر صاحب، تہاڈا وی اچیچا طور تے شکریہ ادا کرنے آں جناب، مہربانی کہ تسی آؤ جی، دونے ٹیماں ہن گراؤنڈے اپروں۔ اج دا پہلا مقابلہ۔ 30 ورسز دیالپور، دونے ٹیماں ہن گراؤنڈے آؤ۔ آخری کال۔ سو اج دا پہلا سپر سیمی فائنل چند لمحات توں بعد کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ کہ پنڈیاں اتے پیندیاں لشکاں جوں بجلی اسمانی، دوپہر کھڑی دے وانگ دیکھ لو کھڑدی پھرے جوانی۔ ارا جلہیڑی نئیوں کسے توں گھٹ کہاندے، اک دوجے نوں پھردے دھوڑ چٹاندے۔ اج دا پہلا سپر سیمی فائنل ہرسا کوٹ دے کبڈی کپ دا میرے ویرو چند لمحات بعد شروع ہون جا رہیا۔ آؤن والے تمام کبڈی پریمیاں نوں انتظامیہ کمیٹی ولوں ویلکم اور محبتاں دا شکریہ جناب۔ میانوالی چک نمبر 232 جناب چودھری شروج گجر اور جناب چودھری حمزہ گجر اور میاں عمران پاکستان آرمی گراؤنڈ تے ویلکم، محبتاں شکریہ۔ آؤ جی ٹیماں۔ اور اج دے اس کبڈی کپ دے سپانسر انٹرنیشنل پروموٹر جناب چودھری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، اوہناں دے نال نال جناب چودھری اشرف کسانہ صاحب، جناب چودھری بابر صاحب، کوٹلہ گجرات، ٹورنٹو کینیڈا، اور اوہناں دے نال نال جناب ملک صفدر شاد، ویلڈن زندہ باد، محبتاں شکریہ۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے آ رہے جلد توں جلد۔ اور ست بسم اللہ جی، چودھری ثاقب گجر صاحب، 133 پنواں توں آئے ساڈے متر وی، اچیچا طور تے بڑا دھنواد اے بھائی، شکریہ ادا کرنے آں۔ بابا ندیم، ٹیم لے آ، مہربانی تیری، توں زیادتی کرن ڈیا، جان کے کرن ڈیا سارا کجھ۔ اسرار گجر جی، مہربانی، ذرا ٹیم دے مگر ہووو۔ بھائی مظہر اقبال صاحب، ٹیم ول وی چل جاؤ، مہربانی۔ بھائی مظہر، مہربانی کرو ذرا ہن۔ آہ اینی عوام جیہڑی آئی اے کہ اج دا پہلا جیہڑا سپر سیمی فائنل ہونا، کہندے فائنل توں پہلے فائنل جیہنوں کہندے، بئی اک پاسے دیالپور موٹی بندے وار اے، آ دوجے پاسے اکرم وٹو دی ٹیم چھانا۔ وٹو، احسان گھوڑا جیہنوں کہندے آ۔ آہ تے آؤن لگیاں جی، آ گئی جی۔ لؤ جی، تاڑی مارو ایس سمیں ٹیم کھیڈ میدان دے اندر۔ کیہا ویکھ تے سہی پت پنجاب دے، جیویں سجرے پھل گلاب دے، ایویں پھرن وچ میدان دے جیویں ہاتھی پھرن باپ دے۔ آر صدقے، آ اک واری مارو تاڑی۔ پنڈ 49، جیم پہ منڈا پنڈ، حاجی سلمان مغل۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مارو نا کبڈی سپر سٹاراں واسطے۔ ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت کبڈی سپر سٹار حاجی سلمان، 49 جیم پہ منڈا پنڈ۔ آ ویل ڈن، زندہ باد۔ آ گیا استاد اکرم بٹو 30 چک والا۔ استاد اکرم بٹو آ گیا۔ شانہ گھوڑا، حاجی سلمان مغل نکرا گھوڑا، حسنین طیب۔ ہا بلے بلے، دیکھاں گے۔ علی وٹو، ایشان وٹو۔ آؤ آ گیا شانہ گھوڑا ببر شیرا نوں لے کے گراؤنڈ دے وچ۔ بئی مقابلہ آ کہندے سرے جیہا ہونا۔ عقیل انصاری دی وی دس پیندی اے بئی، عقیل انصاری۔ نوادش بٹو، آ گلفام بٹو، یاسر ٹارزن۔ ہاں کہندے بئی اک دی ٹیم ایس گراؤنڈ دے وچ لگی۔ تاڑی مارو ذرا اک واری اوہدے نال ٹیم دی ذرا۔ سو ودھیا سائیڈ ایس سمیں کھیڈ میدان دے اندر۔ آؤ جی، دوسری ٹیم وی دیالپور وی آ جائے۔ سو ایس سمیں ودھیا کبڈی کھڈاری کھیڈ میدان دے اندر، ودھیا پہلا سپر سیمی فائنل ہرسا کوٹ دے کبڈی کپ دا میرے ویرو شروع ہون جا رہیا۔ ایس سمیں انٹرنیشنل کبڈی کھڈاری احسان وٹو، صدقے حاجی سلمان مغل، حسنین طیب، ویل ڈن، زندہ باد، شانی گل۔ ایس سمیں گبھرو کرن گے پرفارمنس کھیڈ میدان دے اندر۔ آؤ جی دیالپور، استاد شریف جی ٹیم گراؤنڈ لیاؤ۔ اور زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی ستیانہ، جنہاں دے ممبراں دیاں محبتاں اور میرا ویر شانہ سیال، گراؤنڈ اتے ویلکم، ست بسم اللہ جی، خابر سیال، شانہ صدقے حاجی سلمان، 49 جیم پہ منڈا پنڈ، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ آ گیا، آ گیا استاد فاروق گجر۔ بھائی ٹیم لے کے اتریا دیالپور والے۔ چوہدری شریف گجر لے کے ٹیم نوں لیڈ کردا ہویا۔ ایس سمیں دیالپور دی ٹیم وی گراؤنڈے لگن لگی اے۔ بھائی ذرا زور نال تاڑی مارو ذرا۔ پہلا سپر سیمی فائنل۔ لؤ مارو تاڑی، ایس سمیں ٹیم کھیڈ میدان دے اندر اور صدقے استاد شریف فاروق گجر ہوراں دی چھتر چھاویں، ایس سمیں پنڈ 165 دیالپور اور صدقے سابقہ کبڈی کھڈاری ایس سمیں لطیف کاٹھا اور فیصل گجر اور کل دے میچاں دے وچ یکا ثابت ہون والا شیر اویس گجر، ٹیم کپتان UCP university Lahore, ویل ڈن، زندہ باد۔ اور نال نال گبھرو ایس سمیں استاد فاروق گجر دا چیلا، پنڈ کہندے 74 پکیمہ، رانا چاند، صدقے مارو تاڑی نا گبھروآں واسطے، جیہڑا ویر کبڈی نال پیار کردا۔ آؤ صدقے، اک واری مارو تاڑی، انٹرنیشنل کبڈی کھڈاری علی لاہوریا۔ او صدقے، علی لاہوریا۔ آ ورکاں دا پتر، آ صدقے شہباز پاڈا۔ اوس بندے نوں قسم لگے ایہناں پلیئراں واسطے، تاڑیاں مارے۔ ایس سمیں پاکستان دا 1 نمبر ریڈر شہباز پاڈا، ویل ڈن، زندہ باد۔ ودھیا سائیڈ ایس سمیں دیالپور۔ ہاں وی، ودھیا سائیڈ دیالپور دی۔ آہ کہندے راغب گجر وی آ گیا، آ گیا پاشا گجر، آ گیا او کہندے فیصل گجر۔ او حیدر نمبردار، ہاں کہندے حیدر نمبردار۔ او آ گیا فضلا چوٹی والا فضل رسول عقاب گجر۔ او صدقے ایس سمیں گبھرو کھیڈ میدان دے اندر آ جناب میاں علی چک نمبر 232، جناب چوہدری شروچ گجر، جناب چوہدری حمزہ گجر اور میاں عمران، کہ دلوں تیرے سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، سانوں تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ ناز ہونی وی کھا گیا دھوکا۔ سنیا سی چار بڑے جناب میاں علی صاحب، جناب چوہدری شیروز گجر، حمزہ گجر اور میاں عمران فوجی، محبت دا شکریہ۔ اور جشن بہاراں کبڈی میلہ، پنڈ کاسی، جیم دے پنڈوری پینسرا، 22 مارچ۔ ٹورنامنٹ کمیٹی جناب چوہدری افضل گجر، انٹرنیشنل کبڈی کھلاڑی المعروف ہبل گجر، جناب رانا شاہ صاحب آف اسلام آباد، جناب چوہدری نوید گجر۔ انشاءاللہ 22 مارچ بروز اتوار جشن بہاراں کبڈی میلہ، پنڈ کاسی پنڈوری۔ لو جی، گراؤنڈ آپاں کلیئر کریے۔ سو ودھیا مقابلہ میرے ویرو شروع ہو گیا۔ بسم اللہ جی آیاں نوں، جناب چوہدری صفدر مبین گجر صاحب، حاکم دبئی، ساڈے بنے ہوئے سٹیج دی زینت۔ آ جناب چوہدری صفدر مبین گجر، 232 حقیق سنگھ والے بھائی، ست بسم اللہ جی آیاں نوں، ویلکم، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا۔ اور کہندے پٹاکے پینے آ بھئی، اوہ کہندے علی لاہوریا، جیہنے کینیڈا دے وچ دھماں مچائیاں بھئی، آسٹریلیا دے وچ دھماں مچائیاں بھئی، یورپ دے وچ کہندے دھن دھن کیتی اے۔ ایہہ منڈا علی لاہوریا، علی، اک واری ذرا فتح سانجھی کر، ذرا ہتھ کھڑا کر۔ آئی علی لاہوریا، جیہنوں چنگا لگدا تاڑی مارو ذرا علی لاہوریے دی۔ سو ودھیا مقابلے دی میرے ویرو شروعات ہون جا رہی کھیڈ میدان دے اندر۔ بابر شیر وارم اپ ہوندے ہوئے کہ گبھرو شہر بن کے آ گیا میدان اندر، جیویں زور ہوندا اے تیز طوفان اندر، جسے گندمے تے لش لش کرن پنڈے، جیویں تلوار ہوندی اے نیام اندر، دور دور تک کشش کرے دنیا، گڈی چڑھی اے انت اسمان اندر، تیز طرار گبھرو والی ماں صدقے، جیویں کسیا ہوندا اے تیر کمان اندر۔ دیکھیا جائے گا ہرسا کوٹ والے کپ اتے کون کرو قبضہ، ویکھیا جائے گا پورے جہان اندر۔ کبڈی دے عشق دے راہیں، پنجابی لہر دے راہیں اور نواں لاہور سپورٹس یوٹیوب چینل اور ورلڈ کبڈی ٹی وی، 4G news, Nankana صاحب یوٹیوب چینل دے راہیں میرے ویرو پوری دنیا دے وچ اج ایہہ کپ، ایہہ لائیو کاسٹ کیتا جانا، محبتاں دا شکریہ۔ بھائی جی گراؤنڈ استاد چھبا جی آپاں کلیئر کریے۔ ہاں جی بھائی، گراؤنڈ کلیئر کر دو اور ست بسم اللہ جی آیاں نوں، چوہدری بلال اکرم گجر سپین والا ساڈا ویر گراؤنڈ پجیا، کبڈی پروموٹر دیالپور والا۔ ست بسم اللہ جی آیاں نوں جی، جناب چوہدری بلال اکرم گجر۔ لو جی، پورے میچ دے وچ اس دا اک ٹائم آؤٹ ہویا۔ ایہہ دوناں ٹیماں دے کوچ اعلان سن لو کہ صرف اک کوچ گراؤنڈ دے وچ رہ سکدا وی گیلری دے وچ، اور پورے میچ دے وچ اک واری ٹائم آؤٹ ہونا اور امپائراں دے فیصلے منن یوگ ہونے آ۔ کوئی میرا ویر امپائر دے فیصلے چیلنج نہیں کر سکدا۔ بھائی، اک اک کوچ ہونا اے اور اک کوچ توں علاوہ کوئی وی بندہ گراؤنڈ دے وچ آؤن دی کوشش نہ کرے، مہربانی۔ اچھا بھائی، ستیانہ اتحاد کبڈی کمیٹی دے ممبراں نے جنی محنت کیتی آ، اج اک مقام بن گیا تے بڑی مہربانی کر کے ایکسٹرا بندے باہر آ جان گے۔ جیہڑے مرضی منڈے، جیہنے مرضی کر کے دتے آ، صرف اک کوچ ای گراؤنڈے رہے گا۔ اک اک کوچ۔ استاد چھبا جی، استاد ملک نعیم صاحب، استاد بابا ندیم جی، اک اک کوچ۔ ستیانہ اتحاد کبڈی کمیٹی، سالانہ عرس میلہ، پیر سید انور شاہ صاحب ساڈے سٹیج دی بنے زینت اور بہت بہت thank you کردے آں۔ عدیل باغ آ، اک اک کوچ۔ ویل ڈن، زندہ باد۔ اور میرے اج دے چیف گیسٹ، میرے ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ اے۔ میرے اج دے چیف گیسٹ، میرے کھیڈ میدان دی زینت، اج دے سوہنے پروہنے، صبح دی وقت۔ سٹیج بھائی جی کلیئر کر دیو۔ بھائی، آہ سٹیج ویہلا کر دیو۔ سٹیج کلیئر کر دیو۔ سو ودھیا میچ میرے ویرو شروع ہون جا رہیا، پہلا سپر سیمی فائنل۔ میرے اج دے چیف گیسٹ، میرے کھیڈ میدان دی زینت کہ ساڈے سوہنے پروہنے، صبح دی وگدی، صبح دی آندی ٹھنڈی ہوا ورگے، ساڈی آندی جاندی ساہ ورگے، اسیں بھل گئے تے کیویں بھلیے، ساڈے پنڈ ہوراں دی راہ ورگے، جناب چوہدری غفار گجر صاحب، ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ جی آیاں نوں۔ کرن گے ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ۔ دوناں یار، سپیکر ایدھر نوں کر دے، سپیکر پراں نوں نہ کرو، مہربانی۔ بھائی آ سپیکر ایدھر نوں کر دے، پراں نوں نہ پھیرو یار، ایدھر نوں کر دے ایہدا مونہہ۔ بھائی یار، ایہہ ڈبہ ایدھر کر دے میرے، ساڈا تے اونا ای۔ بھائی آ ڈبہ ایدھر نوں کر دے ایہدا۔ کی کر رہے آ؟ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں ساڈے چیف گیسٹ کردے ہوئے یادگاری ملاقاتاں۔ جناب چوہدری غفار صاحب، ویل ڈن زندہ باد۔ اوہناں دے نال نال میری انتظامیہ کمیٹی دا اپرالا جناب چوہدری مظہر اقبال گجر صاحب اور اسرار گجر صاحب، اوہناں دے نال نال اس پنڈ دا سلاگ سپوت، دنیا کبڈی دا بہت بڑا بلارا ملک صفدر شاد، ویل ڈن زندہ باد۔ اور جناب چوہدری غفار صاحب، دوناں ٹیماں نال ہینڈ شیک کردے ہاں۔ اور ساڈے اج دے اس کپ دے انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری کینیڈا، اوہناں دے نال نال جناب چوہدری بابر صاحب، کوٹلہ گجرات، ٹورنٹو کینیڈا، اوہناں دے نال نال جناب چوہدری اشرف کسانہ صاحب، اوہناں دے نال نال ملک صفدر شاد صاحب۔ ہر ریڈ تے ہر جپھے دے مایا دے گپھے۔ اس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندے ہوئے میرے چیف گیسٹ جناب چوہدری غفار صاحب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں welcome. Ground clear کرو جی، گراؤنڈ۔ جناب ست بسم اللہ جی آیاں۔ چوہدری غفار صاحب، ساڈے اج دے بھائی جی، جس بندے نے پانی پیتا یا ثابت ہو گیا پیندیاں، پھڑیا گیا، 2 پوائنٹ اوہدے خلاف ہونے آ۔ جناب چوہدری غفار صاحب، ست بسم اللہ جی آیاں جی، ویلکم، خوش آمدید، اہلاً و سہلاً مرحبا۔ ساڈے اج دے مکھ مہمان اچیچے پروہنے، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ چوہدری غفار صاحب، ویلکم، جی آیاں نوں جی، خوش آمدید، اہلاً و سہلاً مرحبا۔ جی آپاں ڈھول والے، ہیلو، ڈھول مہربانی بند کر دو۔ لے دیندے، لے دیندے، ایتھے بیٹھے نا اسیں۔ مہربانی۔ بھائی جی، جیہڑے پلیئر ایکشن دے وچ آ، مہربانی۔ ایہہ سپیئر پلیئر جیہڑے ریزرو منڈے آ، ڈی دے وچ مہربانی پہنچن۔ استاد چھپا صاحب، آہ بندے نا باہر گئے، آپاں کوڈی کوڈی کوئی نہیں فیر کراؤنی۔ ایہہ فاؤل ہوندا، فیر مڑ کے چڑھائی کردے نیں، ایہہ بیڑا غرق کرنا میچ دا آپاں ایداں ای۔ ایداں نہ کرو، آہ بندے نا باہر چل جاؤ۔ استاد شریف آ منڈیاں نوں کہہ دے بھائی، سارے بندے باہر چل جان۔ استاد فاری صاحب، تہاڈا بہت بہت شکریہ میرے بھرا دا کہ ہر سال اس میلے نال محبت کردا اور انٹرنیشنل ٹیم جوڑدا ہر سال۔ ایرکا سال وی اس ویر نے بہت ساری اس میلے نال سانجھ کیتی آ، بہت محبت کیتی آ۔ استاد فاری جی، بہت بہت شکریہ۔ ایہہ پاڈا، ایہہ کدھر آ گیا؟ پاڈا صاحب، تہاڈے بہت کھڑکنیاں جو۔ ساڈے بندے سر باہر جانے آ، ایہہ کوڈی فیر ای شروع ہونی آ، بندے باہر۔ اوئے پٹکے والیا باہر چل جا، تیری مہربانی آ۔ بھائی کوڈی نہیں شروع ہونی، مظہر صاحب، ایداں کوڈی نہیں شروع ہونی۔ استاد چھپا صاحب، بندے باہر جانے آ تے کوڈی شروع ہونی آ۔ پبلک پاگل آ جی، ویکھن واسطے آئے نیں۔ ایہہ 6 وجے دے آ کھلوتے نیں، جگہ مل کے شدائی نیں وچارے یار۔ ایہناں دی مہربانی اے، ساڈی گل من لیندے نیں تے آہ چٹ کپڑیے بہتے اندر وڑ کے بیڑا غرق نہ کریو ساڈا، تہاڈی مہربانی اے۔ چوہدری عبدالغفار صاحب، بہت شکریہ بھا جی غفار صاحب، so thanks, love you very very much، بہت بہت شکریہ کہ تسیں اچیچا طور تے ٹائم کڈھیا، تشریف لے آئے، زندہ باد جی۔ ہاں جی، بڑی مہربانی۔ چار چار ویراں دیاں ٹولیاں بنا لو، سائیڈاں مل لو اپنیاں، کہ یاراں نال ہی ٹولیاں پھبدیاں نیں۔ آؤ جی، 30 والے، اک نمائندہ اپنا پوائنٹاں دے کول بھیجو، 30 والے۔ اک واری تاڑی مار دیو دوناں ٹیماں واسطے۔ سرے دا پہلا سپر سیمی فائنل اور اج دے اس کبڈی کپ دے سپانسر جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری کینیڈا، اوہناں دے نال نال جناب چوہدری بابر صاحب، کوٹلہ گجرات، ٹورنٹو کینیڈا، اوہناں دے نال نال جناب چوہدری اشرف کسانہ صاحب، اوہناں دے نال نال ملک صفدر شاہ صاحب۔ ہر ریڈ تے مایا دے گپھے، نوٹاں دی بارش۔ سو پہلے مقابلے دی شروعات اور میرے اج دے پہلے میچ دے چیف گیسٹ جناب چوہدری غفار صاحب، میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت، اوہناں دے نال نال آل نبی اولاد علی پیر سید انور شاہ سرکار، جناب چوہدری عتیق شاد گجر، صدر کبڈی فیڈریشن سمندری، ویل ڈن، زندہ باد۔ اس سمیں پہلا مقابلہ، پہلی ٹکر کھیڈ میدان دے اندر، ہرسا کوٹ دا کبڈی کپ اے۔ اور میرے اج دے آفیشل صاحبان جناب استاد حفیظ گجر، نیاز کموکا صاحب، پروفیسر شناوا صاحب، آصف رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ کہ امپائر دا فیصلہ ڈن ہووے گا، جیہدے ول اشارہ ہووے گا، نمبر اوہدے ول ہووے گا۔ اور درشک ویراں دا ٹھاٹھاں ماردا اے اکٹھ، کھیڈ کبڈی دے عاشقاں دی وڈی گنتی۔ ہاں جی بھائی، سائیڈاں مل لو اور ایہہ چیچا طور تے وڈا دھنواد کردے آں جناب چوہدری عبدالغفار صاحب۔ ست بسم اللہ، جی آیاں جی، ویلکم، خوش آمدید۔ ساڈے بنے ہوئے سٹیج دی زینت تے دل توں اسیں وڈا دھنواد کردے آں، شکریہ ادا کردے آں کہ ساڈے اس میلے دی رونق بنے، ساڈے بنے سٹیج دی زینت تے۔ ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ اور پہلا سپر سیمی فائنل۔ پہلی کبڈی، اک واری تاڑی مار دیو۔ اس سمیں گبھرو تیار بر تیار۔ 2026 دا میرے ویرو۔ ایہہ سب توں کہندے 1 نمبر ریڈر ایس سمیں ورکاں دا پتر شہباز پاڈا تیار بر تیار کھیڈ میدان دے اندر۔ کہ نعرہ اللہ اکبر دا راستہ اے، جد کوڈی دے پڑ وچ آن گبھرو۔ لو جی، کبڈی دا آغاز۔ ایس سمیں کھیڈ میدان دے اندر تیار بر تیار گبھرو بابے رمضان گجر دا شاگرد۔ لو جی، تن کبڈیاں 1000 دیاں، احسان بٹو دیاں، جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، جناب اشرف کسانہ صاحب، جناب چوہدری بابر صاحب آف ٹورنٹو، اوہناں دے نال نال جناب ملک صفدر شاد۔ بلے، تن کبڈیاں، جپھا 1000 دا۔ بلے، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ اویس گجر، جناب اویس گجر، جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، اوہناں دے نال جناب ملک اویس گجر، ایدھر آ، ملک صفدر شاد صاحب ولوں اور جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کبڈی ورکاں دے پوتی، شہباز پاڈا کھیڈ میدان دے اندر۔ تن کبڈیاں 1000 دیاں۔ ایدھروں چار جاپھی مورے، دھی ستیانے دی دھرتی دی بریوو منگی، او بریوو کردا ٹرائی، پر پوائنٹ ایس سمیں ورکاں دے پت دا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں کہندے نکرا گھوڑا، حاجی سلمان مغل۔ چل وی مغل سوہنیا، پا کبڈی۔ آ گیا حاجی سلمان مغل، ویکھیں کیویں علی لوہریا، او وچ موٹی فیصل، ٹکر ہو گئی علی لوہریے دے نال۔ او بلے، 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 بلے۔ آ سواد، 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 سواد۔ آ ریڈ۔ او کہندے ہو گیا نکرا گھوڑا، او لے گیا نمبر۔ ویل ڈن زندہ باد جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، جنہاں ولوں ایہہ حاجی سلمان دیاں وی تن کبڈیاں 1000 دیاں ہونگیاں۔ ایدھروں پائے گا کبڈی گبھرو، آ صدقے، بلے، میاں آسو کھیڈ میدان دے اندر، آ سامنے منگی، میاں آسو، بلے دے پوائنٹ لیا، آپاں تاڑی ضرور ماراں گے۔ ہرسا کور دا کبڈی کپ۔ آ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، اوہناں ولوں آسو دیاں وی تن کبڈیاں 1000 دیاں۔ اور صدقے کلیم اللہ مغل، ہر ریڈ تے 500، ہر جپھے تے 500۔ اویس گجر تیرے جپھے دا 500، علی لوہریے دا۔ آ کبڈی پاؤ جی کبڈی، ایدھروں پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر حسنین طیب، اور سامنے کہندے علی لوہریا، فیصل گجر، اویس گجر۔ دیکھدے آں کیہڑا گبھرو کرائے گا۔ بلے، بلے، دیکھدے آں کدی سجی کنی، اور لگئی علی، علی، پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ علی، جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، 1000 دا جپھا، حسنین طیب، علی، مارو تاڑی۔ ایدھر حسنین طیب، جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری کینیڈا۔ حسنین طیب تیرے واسطے ملک صفدر شاد صاحب، جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری کینیڈا، اوہناں ولوں جان گے انعام۔ آ گیا ورکاں دا پت، دوسری کبڈی، پنڈ 165 دیالپور۔ شہباز پاڈا، چل وی پاڈیا سوہنیا، پا کبڈی۔ اودھروں وی جاپھی ویکھاں گے بھئی ہتھ دے کھڑے آ، سو کیہڑا ودھ کے ٹرائی کردا۔ ایہہ لگ گیا فیر جوتی والا۔ او بلے، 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 اکھڑدے پیر منڈے دے۔ ہاں، نمبر فیر پاڈے دا۔ ایہہ اوہ گبھرو آ جیہنے کہندے 2025 دا کینیڈا سیزن ودھیا کھیڈیا، بحرین سیزن ودھیا کھیڈیا۔ او پئی اے کبڈی، او کہندے بابے رمضان گجر دے شاگرد دی دوسری کبڈی۔ پوائنٹ سانے پٹو دا، پوائنٹ دھی ستیانے دی دھرتی دے کھاتے۔ ایدھروں پائے گا دوجی کبڈی، 1000 روپیہ، جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، ملک صفدر شاد صاحب ولوں آسو دی دوسری کبڈی، تناں کبڈیاں دا 1000۔ اک کنی دے اتے فضل رسول، آؤ دیکھ 2 نمبر توں کیتا حملہ، اک بنے میاں آسو، بچدیاں بچاندیاں پوائنٹ the کیتا وادھا۔ ایدھر آ میاں آسو، تیرے واسطے جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، ملک میاں آسو، تیرے واسطے انعام جائز۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ فیر ایدھر حاجی سلمان مغل، ہاں کہندے پیار نال نکرا گھوڑا، دوجی کبڈی دی، ہاں تیار بر تیار اے۔ علی لوہری نے کنی والی، وچ موٹی، وچ فیصل، او لگ گیا موٹی بندے مار، پر نمبر فیر، ہاں نکرے گھوڑے دا۔ حاجی سلمان مغل دو کوڈیاں کلیئر کردا ہویا۔ چل وی شہباز پاڈیا سوہنیا، پا کبڈی۔ ایس تے پٹاں دے نال پٹ نیں کھنڈے۔ دورھیاں نوں خون جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ گد گد چوڑیاں چھاتیاں والے وچ میدان دے بھکدے نیں۔ پاڈے دی تیسری کبڈی 1000 دی۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، تیسری کبڈی 1000 دی۔ بلے ایدھر آ پاڈیا، تیرے واسطے جائے گا 1000۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، کینیڈا، ملک صفدر شاہ صاحب ولوں 1000 روپیہ۔ ایدھروں کبڈی پائے گا حسنین طیب۔ چل وی سوہنیا حسنین طیب، پا کبڈی، کبڈی، کبڈی کردا میں آ گیا میدان وچ۔ بئی تکڑے دی جرات ہووی ہن کیہڑے ساہن وچ۔ ہتھ لا کے بوتیاں تے جاؤں گا، بوتیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ اللہ کے علی لاہوریا، علی لاہوریا، علی لاہوریا۔ ہاں، نمبر فیر حسنین طیب دا۔ بئی حسنین طیب 30 چکدا نمبر، نمبر 30 چکدا۔ چل وی میاں آسو سوہنیا، پا کھاں کبڈی، کہ آئی جوانی چھل مستانی نہیں لگا آں۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، منٹو لمبردار صاحب، جناب چوہدری بلال اسلم گل، شیرا برار صاحب جنہاں دیاں محبتاں۔ آسو دی کبڈی، ایس سمیں پئی ہوئی کبڈی تیسری، اور لگائی فضل رسول بھلر بان، آ تاڑی مارو۔ پوائنٹ میاں آسو دا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں پائے گا کبڈی احسان بٹو کھیڈ میدان دے اندر کہ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں ویکھ لو ہو گئیاں نیں ہڈیاں۔ چل وی سوہنیا، ایدھر ماردا ہویا ٹچ۔ ہاں، نمبر کہندے جاپھی دا، بئی نمبر جاپھی دا۔ امپائر دا فیصلہ جیہڑا حتمی فیصلہ ہونا بائی جی، امپائر دے فیصلے نوں چیلنج نہیں ہونا، مہربانی۔ ہاں، ایہہ کہندے ساڈے انٹرنیشنل پروموٹر جنہاں ولوں ہر جپھے دا ستکار کیتا جانا، مایا دتی جانی آ۔ ملک صاحب۔ ریویو لیا گیا ایس سمیں، کبڈی کیری آن۔ استاد چھبا جی، تسیں ریویو چیک کرنا، کبڈی کیری آن۔ ایہہ استاد چھبے نے چیک کرنا۔ ویل ڈن، زندہ باد۔ ہر جپھے دا انعام ہوئے گا۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، ہر کبڈی دا پردھان، جناب چوہدری بلال اسلم گل، ویل ڈن، زندہ باد۔ پہلا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر اور جناب چوہدری غفار صاحب، پیر سید انور شاہ سرکار، میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت۔ سو ودھیا مقابلہ کھیڈیا جا رہیا ہرسا کوٹ دے کبڈی کپ دا۔ سو ودھیا مقابلہ، درشک ویر جڑے ہوئے کھیڈ میدان دے نال۔ ہاں جی، فیصلہ کرو بائی جی، ذرا جلدی فیصلہ کر بھئی۔ اس توں بعد جیہڑیاں دوجیاں ٹیماں، مہربانی بھئی، 129 گدا بوہڑ اور استاد اکثر علی تھیلا 39 چک کے بھئی، اپنے اوپن لے کے ٹیماں ہاف سمیں دے وچ وچ گراؤنڈے آ جان۔ مہربانی بھئی۔ دوواں پاسے پہلا سپر سیمی فائنل چلدا ہویا۔ ہاں، کہندے اک جیہا میچ، اگ نکلدی پئی اے۔ ہاں، کہندے اگ نکلدی پئی اے۔ دوواں پاسے ای زور لگدے آ بھئی، یودھیاں دے زور لگدے آ بھئی، یودھیاں دے زور لگدے پئے آ۔ دوواں پاسے جوانیاں کھہندیاں بھئی، پٹاکے پیندے آ کہ سنگ پھس گئے کنڈیاں دے، ہن نکل وڑیویں کھانی۔ ملک عدنان صاحب، بھئی میچ دا مزہ آؤندا پیا، ہاں، آؤندا پیا۔ آؤ فیر کبڈی نال جوڑاں گے کھیڈ میدان دے اندر۔ ساڈی ٹیکنیکل جیوری ایہہ ریویو چیک کرے گی۔ کبڈی پائے گا، کبڈی کیری آن یار، کبڈی کیری آن۔ میرے احسان وٹو ریویو دیکھ رہے آ، کبڈی آپاں سٹارٹ کریے اور کبڈی پاؤن واسطے تیار بر تیار گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں ودھیا مقابلہ، پہلا سپر سیمی فائنل آ گیا۔ کبڈی پاؤن واسطے ورکاں دا پت، پنڈ 433 دھاروال، الطاف بٹ، عابد وڑائچ دا چیلا، چار چیمپیئن تے 500 دا جپھا۔ بلے بلے آ جاپھی لگائی منگی، منگی، منگی تے پاڈا، منگی تے پاڈا۔ آ پوائنٹ دیکھدے آں، شہباز پاڈا دیالپور دے حصے جوڑدا ہے۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، ہر جپھا 1000 دا۔ جناب چوہدری بلال اسلم گل، کبڈی دا پردھان۔ آر جناب چوہدری فیصل کیوں ویل ڈن، زندہ باد، شکریہ ادا کر کے صدقے حاجی سلمان، لکھاں دے پوائنٹ the کیتا وادھا۔ پنڈ 49، ایدھر آ۔ اے بھائی صفدر، اے آ تن کوٹیاں ہو گئیاں۔ صدقے۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری۔ چل بی میاں آسو سوہنیا، پا کھاں کبڈی۔ ایدھر فیر منڈا میاں آسو جڑدے آ کبڈی کبڈی کردا ہویا۔ بئی جاپھی جاپھی ویکھاں گے۔ سو ٹرائی کر گیا منگی۔ ہاں منگی ٹرائی کر گیا، کر گیا، کر گیا، کر گیا۔ او بلے بلے بلے، براوو لگا۔ پر نمبر ہاں میاں آسو دا، بئی نمبر میاں آسو دا۔ چل وی حسنین طیب سوہنیا، پا کھاں کبڈی۔ ہے کبڈی کبڈی، ہاں بالکل تیار آ منڈا۔ چل وی سجنو، نمبر لین میں چلیا بئی، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، ڈاڈھیاں نال کھہن والی گل اے۔ اور ویکھاں گے۔ ایہہ جیہڑا ہولڈ پوائنٹ کیتا گیا سی، اوہ ریڈر دے پکھ دے وچ گیا۔ اک واری تاڑی مار دیو۔ جناب چوہدری طاہر مجید کسانہ صاحب، چند لمحات توں بعد بنن گے ساڈے کھیڈ میدان دی زینت۔ او لگا ای علی، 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 ہل علی، اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، اوہناں دے نال نال کبڈی دا پردھان جناب چوہدری بلال اسلم گل۔ ایدھروں فیر پائے گا کبڈی ورکاں دا پتر شہباز پاڈا، پاکستان the number 1 reader, Canada ہووے، بحرین ہووے، دھوڑاں پٹن والا شیر۔ سامنے براوو، اک تے فضل رسول منگی۔ دیکھدے آں براوو نال ہوئی اے ٹکر، پوائنٹ ورکاں دے پت دا۔ اور جناب چوہدری طاہر مجید صاحب کبڈی ویکھ کے، سو ودھیا پہلا سپر سیمی فائنل۔ آ گیا کبڈی پاؤن واسطے وٹوآں دا پت احسان وٹو۔ چل وی وٹوآ سوہنیا، پا کھاں کبڈی کہ جنا مرضی بھج لے غربتے، ہاں تیرے برابر بھجوں گا، مار کے پٹ دے تھاپی، ہاں تیری ہک چ وجوں گا۔ ہک چ وجن والی گل آ منڈے دی، ہاں دھکے ماردا جاندا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر میاں آسو، ہاں کرتل والا۔ چل وی سوہنیا، پا کھاں کبڈی، کبڈی کردا ہویا کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے، ہاں ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، ہاں بندے انگلاں کر کر پچھدے آ۔ سو دیکھاں گے فضل رسول چوٹی والا، چوٹی والا، او فضلا لگا پر۔ آ پوائنٹ گیا استاد احمد دین دے پینڈو منڈے دا، ایہہ ریاض میان دے پینڈو منڈے دا، انصر شہید دے پینڈو دا۔ ایہہ پنڈ آ کہندے گبھرو دا کرتل۔ ایدھروں پئی گئی کبڈی، آ نکرا گھوڑا، پنڈ رنجا چیمے منڈا پنڈ۔ بلے مارو تاڑی، لگدے زور۔ بلے، بلے، بلے۔ چوہدری طاہر مجید کسانہ صاحب، جج ساری آ، چوہدری رفیق ٹھیکیدار، جناب چوہدری عبدالغفار اور کنگ آف کیلگری جناب چوہدری عرفان اکرم وڑائچ۔ ایدھروں فیر کبڈی ورکاں دے پت دی، جیہڑا گھروں کبڈی دیکھنا اگر جج ساری، اک واری تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ سامنے فضل رسول، او دیکھ جاپھی کردا حملہ۔ بلے، بلے پاڈا، کینیڈا گیا، دھوڑاں پٹیاں بحرین دے وچ، پنجاب پاکستان دا سبز ہلالی پرچم کیتا اچا، پوائنٹ the کیتا وادھا۔ چل وی سوہنیا، اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر حسنین طیب۔ چل وی سوہنیا حسنین طیب، کہ ویکھاں گے ٹکر کیہدے نال ہوندی اے۔ سو گیڑا بند کے ٹرائی کردا، کیہڑا کردا ٹرائی؟ علی لہوریا کردا ٹرائی۔ ہاں کہندے وچ فیصل، ہاں لگ گیا موٹی موٹی بندے مار۔ ہاں کہندے پوائنٹ دیالپور دے حصے موٹی۔ ایہہ تیرے واسطے جائے گا انعام۔ کنگ آف کیلگری جناب چوہدری عرفان اکرم وڑائچ، ملک صفدر شاہ صاحب ولوں۔ ایدھروں فیر پائے گا کبڈی کرتل والا گبھرو، کینیڈا گیا، دھوڑاں پٹیاں۔ ایس سمیں میاں آسو نیوزی لینڈ دی دھرتی تے وی دھوڑاں پٹیاں آ گیا۔ ایس سمیں انصر شہید دا پینڈو، چار جاپھیاں تے کیتا حملہ۔ اک نمبر تے فضل رسول، نال نال نعیم منگی۔ دیکھدے آں ایس سمیں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ چونہہ دے اتے کیتا، او لگا ای رانا فضل رسول پھلر بان، میاں آسو۔ ایس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ پوائنٹ ایس سمیں دیالپور دے حصے۔ چل وی سوہنیا سانیا، پا کھاں کبڈی۔ ایس سمیں فیر کہندے احسان وٹو کہ بداماں نال نہیں آؤندیاں عقلاں، عقل آؤندی آ دھکے کھا کھا کے۔ بندہ برانڈ نہیں بندا پومی گچی دے برانڈ پا پا کے۔ عقل تقدیر نوں گوڈیاں تھلے لے کے بئی چنگی طرح سمجھاؤنا پیندا۔ اک ناں تے ماپے رکھدے، دوجا ناں آپ بناؤنا پیندا۔ ایس سمیں ایہہ ریویو دی منگ کیتی گئی اے دیالپور دی دھرتی ولوں، اور ساڈے نال ایس سمیں لائیو ساڈے کھیڈ میدان دے نال جڑے ہوئے انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری۔ اوہناں دے نال نال پیار کیتا سانجھا جناب چودھری طاہر مجید کسانہ صاحب، فیلڈ آف زندہ باد، جنہاں دیاں پریتاں ایس سمیں ایہہ لائیو ساڈے نال جڑے ہوئے کینیڈا توں، کنگ آف کیلگری جناب چودھری عرفان اکرم وڑائچ، فیلڈ آف زندہ باد۔ کبڈی تیار، کبڈی شروع کراؤ جی۔ ایہہ کبڈی آپاں شروع کرائیے۔ اگر کوڈی دی چاہ ساری جیہڑا پنجابی، اک واری تاڑی مارو کمیٹی۔ چل وی سوہنیا پاڈیا، پا کے کبڈی۔ فیر کہندے شہباز پاڈا اے۔ ہاں منڈے دا جسا دیکھو، ریت دی بوری ورگا۔ ہاں کہندے گندواں جیہا منڈے دا شریر اے۔ بلے بلے گراؤنڈ دے واسطے اول بندا ہویا۔ جاپھی کیہڑا ودھ کے ٹرائی کروگا؟ ہاں کیہڑا پاؤندا کمپیوٹر چ، ہاں کیہڑا لیندا جھگے دا ناں۔ او لائن مین دا اشارہ کہ لائن کراس کیتی، پوائنٹ۔ لو جی، ہاف سماں ایس سمیں۔ ایہہ پوائنٹ ویرے اک واری دسیو۔ ایہہ آپاں بھائی عدنان، پوائنٹ دسو۔ اور ساڈے انٹرنیشنل پروموٹر، ایہہ ساڈے اج دے اس کبڈی کپ نال لائیو جڑے ہوئے کنگ آف کیلگری جناب چودھری عرفان اکرم وڑائچ صاحب، جناب چودھری طاہر مجید کسانہ صاحب، جنہاں دیاں محبتاں، جنہاں دیاں پریتاں، اور کبڈی دا پردھان جناب چودھری بلال اسلم گل، جنہاں دیاں پریتاں منٹو نمبردار، شیرا پڑاڑ، ویل ڈن زندہ باد۔ ایہہ پوائنٹ دسو، ایہہ پانی دیو علی بھائی۔ پوائنٹ بھائی عدنان، پوائنٹ تاں پچھیو یار۔ ایہہ اتلیاں ٹیماں، لو جی، 15 پوائنٹ کہندے دیالپور اور 11 پوائنٹ دی، اک واری تاڑی مار دیو تاڑی۔ بھائی 15-11 دا مقابلہ، بھائی عدنان کہندا 15-11 دا مقابلہ اے۔ اے کہندے سرے جیہا مقابلہ چلدا اے۔ ہیلو۔ ایہہ آپاں فیر کھیڈ میدان نال جڑاں گے۔ ایس سمیں محبتاں دا شکریہ۔ اتحاد کبڈی کمیٹی ستیانہ، جیہدے ممبر استاد چھبا صاحب، بھائی اسرار صاحب، اور ایہہ کہندے 22 مارچ بروز اتوار، جشن بہاراں کبڈی میلہ، پنڈ 281 پٹوری، بینسرے دی دھرتی جناب، جیہدے چیف آرگنائزر جناب چودھری افضل گجر، انٹرنیشنل کبڈی کھلاڑی جناب رانا شاہ صاحب آف اسلام آباد، اوہناں دے نال نال پیار کرن گے سانجھا، پریتاں کرن گے ساڈے جناب چودھری نوید گجر، ویل ڈن زندہ باد۔ 22 مارچ بروز اتوار 81 پٹوری دا کبڈی کپ۔ اور عید توں دوجے دن زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری دے میچ ہوئے گا کھدر اڈے دے 468 بابا رمضان گجر کبڈی کلب بمقابلہ 202۔ اور 24-25 تریک میرے ویرو کوٹ لدھیاں دے کبڈی کپ دی زیر اہتمام اتفاق کبڈی کمیٹی سمندری۔ کبڈی شروع کراؤ جی پروفیسر شناور صاحب، نیاز کموکا جی، وسل مارو۔ سو ودھیا مقابلہ ایس سمیں، پہلا سپر سیمی فائنل 11-15 دا چلدا ہے لائیو مقابلہ۔ بھائی جی، اگلیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ 129 گدھا بوڑ اور 39 اکثر علی تھیلا جی۔ بھائی جی، ہاف سمیں دے وچ وچ ٹیماں دوویں گراؤنڈے ہون۔ مہربانی کرو ذرا، اگلیاں ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ، مہربانی کرو ذرا۔ بڑا زبردست مقابلہ چلدا ہویا اے بھئی۔ اودھر علی لاہوری کمال کری جاندا، علی لاہوریا۔ اور میاں آسو، اوہ کہندے، اور شہباز پاڈا۔ اچھا جی، نمبر ریڈر دا جیہڑا ہولڈ ہویا سی، اوکے ہو گیا جی۔ نمبر ریڈر دا جیہڑا ہولڈ ہویا سی بھائی، 15-11 ہی آ۔ لو کبڈی نال جڑاں گے فیر کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں تیار بر تیار گبھرو۔ کبڈی کہہ رہی، اتلیاں ٹیماں گراؤنڈ آ جاؤ جلدی جلدی۔ جناب چودھری بلال اکرم گجر صاحب آف سپین، ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں ورکاں دا پتر، اک کنی دے اُتے فضل رسول، دوسری کنی دے اُتے نعیم منگی۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، اور ٹکر ہو گئی اے رانے فضل رسول نال۔ پنڈ 34 پھلر بان۔ بلے بلے بلے، کہ گڈی چڑھدی نئیں چڑھانی پیندی آ، ٹکدی نئیں دنیا ٹکانی پیندی آ۔ جناب چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری ملک صفدر شاہ صاحب، ایدھر آ فضلیا، تیرے واسطے جائے گا انعام، محبتاں دا شکریہ۔ جناب چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، لائیو ساڈے نال نال جناب ملک صفدر شاہ۔ اور جناب چودھری طاہر مجید کسانہ صاحب کبڈی وٹو دی کھیڈ میدان دے اندر۔ سامنے علی لاہوریا وٹو، او بلے، ایدھر آ علی، ایہہ تیرے واسطے جان گے انعام جناب چودھری بلال اکرم صاحب ولوں، اوہناں دے نال نال جناب چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، ملک صفدر شاہ۔ علی ترا، علی تیرے واسطے انعام آ، تاڑی۔ چل وی سوہنیا میاں آسو، پا کھاں کبڈی بئی۔ اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر میاں آسو۔ اے ہوئے کردا لاوا دھکے ماردا ہویا۔ ہاں، نمبر ہے گیا میاں آسو دا بئی۔ ڈبل ٹچ دا اشارہ کردا ہویا منڈا نچدا ٹپدا کر گیا پوائنٹ دا اضافہ بئی۔ نمبر 4 وی حاجی سلمان مغل، کہندے پیار نال نکڑا گھوڑا۔ ہاں، نکڑا گھوڑا کہندے پیار دے نال۔ علی لاہوریا موٹی کھڑا اے۔ او لگا علی لاہوریا، علی، ہاں نگری داتا دی، علی لاہوریا، علی لاہوریا، ہاں بلے بلے بلے، حاجی سلمان مغل، ہاں سنگھ پھس گئے، پھس گئے کنڈیاں دے، ہائے۔ بلے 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 کرے وی۔ ایدھر آ، ایدھر آ علی، تیرے واسطے ملک صفدر شاہ، جناب چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، جنہاں ولوں جان گے نال جناب چودھری طاہر مجید کسانہ صاحب اور بلال اکرم آف سپین۔ اک واری تاڑی مارو۔ دوسرا سٹاپ آ گیا کبڈی پاؤن واسطے۔ وِرکاں دا پت الطاف بٹ کو کیتیاں محنتاں۔ اک کنی دے اُتے فضل رسول پھلن بان، دوسری کنی دے اُتے نعیم منگی، دیکھدیاں نال بریوو۔ او لگئی فضل رسول، اک بنے بھاڈا، اس ویلے تاڑی ضرور ماراں گے۔ بلے بلے، پوائنٹ بھاڈے دا، پوائنٹ دیالپور دی دھرتی دا۔ جیہڑا گھروں کبڈی دیکھنا، اک واری تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ چل وی احسان بٹو سوہنیا، پا کھاں کبڈی، پہلا semi final, super semi final. او بلے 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 بلے۔ سوار۔ اور لائیو ساڈے نال نال انٹرنیشنل پروموٹر جناب چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، تیرے واسطے انعام جائے گا ملک صفدر شاہ صاحب اور جناب چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری۔ ایدھروں فیر آؤ دیکھدے آں اس سمیں ایہہ پروفیسر شراور صاحب دی وسل۔ دسو جی پوائنٹ میاں آسو نے اپنی۔ تھلے بہہ جاؤ استاد چھبا جی، بھائی اسرار۔ چل وی سوہنیا، اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر حسنین طیب۔ چل وی حسنین طیب، پا کھاں کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ ایدھر جناب چودھری بلال اکرم سپین والے وی پوری چس لیندے آ۔ ہاں، مزہ لیندے پئے آ اس سمیں۔ ویکھاں گے، اک منٹ چودھری۔ ایدھروں فیر آؤ جی، ٹیماں اتلیاں گراؤنڈے۔ حسنین طیب، او لگئی علی لاہوریا، او داتا دی نگری، پر پوائنٹ کہندے شاکن شیر دل دے شکردا، ملا پور دی دھرتی پوائنٹ the کیتا وادھا۔ آ گیا فیر وِرکاں دا پت کھیڈ میدان دے اندر کہ پاڈے جیہیاں پانیاں ریڈاں کنے، اوہنے دھوڑاں دھپے کھانے، ایہنوں ڈکنا جنے۔ اتلیاں ٹیماں گراؤنڈے آؤ، فیر پئی اے کبڈی پاڈے دی، نعیم منگی، بریوو، دیکھدے آں فضل رسول، او کردا اس سمیں ٹرائی، پر پوائنٹ اس سمیں شہباز پاڈے دا، دیالپور دی دھرتی دے کھاتے جوڑ رہا۔ چل وی احسان وٹو سوہنیا گھوڑیا، پا کھاں کبڈی۔ ہاں، 30 چک والا گھوڑا کہندے اس گبھرو نوجوان نوں۔ ہاں، بٹواں دا پت، ہاں، ماردا ہویا ہلکا جیہا ٹچ۔ ہاں، کر گیا، ڈبل ٹچ دا اشارہ اے بئی، نمبر ہو گیا ریڈر دا۔ بھائی لائٹ پٹھی کر چھڈی اے۔ فاری گجر جی، شاہ سارے آ ٹورنامنٹ دی۔ سو ودھیا ایس سمیں کبڈی کپ ہرسا کوٹ دی دھرتی اُتے سجیا پھبیا میدان۔ اج دا ودھیا پہلا سپر سیمی فائنل۔ ایدھروں فیر پائے گا کبڈی گھڑتل دی دھرتی، چار چابی مورے، اک کنی دے اُتے رانا فضل رسول، دیکھدیاں نال بریوو تے منگی۔ کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ اور رانا فضل رسول، پر پوائنٹ اس سمیں میاں آسو اپنی ٹیم دے حصے جوڑدا اے۔ آ گیا حاجی سلمان، پاکستان آرمی پنڈ، 49 جیم دے منڈا پنڈ۔ چار سٹاپر مورے، اک کنی دے اُتے فیصل، دوسری کنی علی اویس گجر۔ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر؟ ایس سمیں کیہڑا منڈا کمانڈو چھٹے تیر منگے؟ توجہ، ٹکر ہو گئی آ فیصل دے نال حاجی سلمان۔ اک بنے فیصل، بلے مارو تاڑی، پوائنٹ حاجی سلمان مغل دا۔ ملک صاحب۔ ایدھروں فیر پائے گا کبڈی شہباز پاڈا۔ کھیڈ میدان دے اندر چار جاپھی، اک کنی دے اُتے آیا خطرناک جاپھی بریوو، دوسری کنی دے اتے نعیم منگی، رانا فضل رسول بھلر بان۔ آؤ صدقے، بلے بلے، پوائنٹ پاڈے دا، پوائنٹ سیالپور دی دھرتی دے کھاتے۔ اگلی گل میرا ویر رانا افضل شاہ صاحب۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے حسنین طیب۔ چل وی استاد اکرم وٹو دے کلب ولوں منڈا۔ اگلی کنی تے، اک کنی تے عقاب گجر، دوئی کنی تے علی لہوریا۔ اودھر دیکھ لے راجو پہلوان گیدڑی والیا، تیرا یار اج کمالاں کری جاندا ای۔ آئی راجو پہلوان گیدڑی والے دا یار کہ رنگ دیاں دکیاں جت لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں یکے ہوندے نیں، چنگیاں گھراں دے جمیاں دے رنگ تے ارادے بڑے پکے ہوندے نیں۔ آہ پوائنٹ کہندے علی لہوریے نے اپنی ٹیم دے حصے جوڑیا۔ اور لائیو ساڈے نال نال انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم فریش، کنگ آف کیلگری، اوہناں دے نال نال اتلیاں ٹیماں آؤ جی گراؤنڈے۔ آہ دونے ٹیماں اتلیاں گراؤنڈے اپروں۔ ایدھروں فیر کبڈی میاں آسو دی کھیڈ میدان دے اندر رانا فضل رسول، دوسری کنی بریوو۔ دیکھدے آں لگئی بریوو، بریوو، بریوو تے آسو۔ پوائنٹ ایس سمیں استاد شریف ہوراں دی اکیڈمی دے حصے۔ آؤ جی اتلیاں ٹیماں۔ لے وی اتلیاں ٹیماں وی آ جاؤ استاد تصور۔ ستیانہ اتحاد، آہ لائٹاں آن کریو جی، آئے ہائے۔ آ وڈا جوڑ، آ صدقے علی، احسان وٹو۔ دیکھدے آں ایس سمیں اک بنے احسان وٹو، بابے رمضان گجر کول کیتیاں محنتاں۔ آؤ جاندا شوق دا، آ تاڑی مارو۔ پوائنٹ ایس سمیں سانے وٹو دا۔ نمبر سانے وٹو دا۔ ایدھر آ گیا فیر کہندے علی رزاق، اگوں نکلیا کشان وٹو، 30 چک والا اکرم وٹو دا چیلا۔ اوہ دیکھ، بلے بلے، جے اوہناں دی بندوق ہکاں پاڑدی آ مٹھیے، ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ کشان علی وٹو، استاد اکرم وٹو دا پٹھا، پر نمبر کہندے استاد شریف گجر دا۔ اک واری ہرسا کوٹ دے میلے دی جیہڑا بندہ سواد لے رہیا، ادھلے بنی تاڑی ماریو ذرا۔ آؤ فیر پئی کبڈی مغلاں دا پت۔ آؤ سامنے کہندے، آؤ لگئی، آؤ صدقے۔ پوائنٹ ایس سمیں اویس گجر سیالپور دے کھاتے۔ ایدھر اویس جناب چوہدری بلال اکرم آف سپین، جنہاں ولوں تیرے واسطے جائے گا انعام۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ آ منڈا کہندے دھن دھانی کرائی پئی آ۔ کلیم اللہ پہنچ، لائٹاں وی آن کرو یار۔ اودھر لالا حسن گجر جی، مک پیزے والیا، تیرا یار وی اج انٹرنیشنل فٹ بالر نثار احمد گجر جی، ویلکم۔ لائٹاں آن کریو پلیز۔ آ گیا شہباز پاڈا۔ آؤ فیر پئی کبڈی پاڈے دی، پاڈا، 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 پاڈا۔ آ پوائنٹ کہندے شہباز پاڈے دا پوائنٹ تھیا۔ الیکٹریشن ویرے، ایہہ لائٹاں ویرے آن کر دے۔ اتلیاں ٹیماں گراؤنڈے۔ پائے گا کبڈی فیر حسنین طیب، شاکر شیر دل کول کیتیاں محنتاں۔ اک کنی دے اتے عقاب، اویس گجر، فیصل گجر تے علی لہوریا۔ دیکھدے آں کیہڑا منڈا کمانوں چھٹے تیر وانگوں اک توجہ۔ جناب چوہدری عرفان اکرم فریش، کنگ آف کیلگری، لائیو ساڈے نال نال جناب چوہدری طاہر مجید کسانہ صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری بلال اسلم گل، کبڈی دا۔ Hello, hello. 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 آ گیا فیر کہندے علی گجر، چل وی گجرا اگے، اک کنی تے کہندے نعیم، اگلی کنی تے منگی تے ماریا ٹچ کشان وٹو نوں۔ نمبر ہو گیا ریڈر دا، لائٹاں آن کر دیو۔ ایہدے نال ای کہندے ایہہ کوئی ویر گراؤنڈ چ نہ آوے، ایہہ میچ کہندے سیالپور نے ون کیتا۔ اک واری مارو تاڑی، بندے باہر آؤ۔ ستیانہ اتحاد کبڈی کمیٹی، ایہناں دے سارے ممبراں دا شکریہ، جنہاں نے اج پیر سید انور شاہ سرکار دے میلے دیاں رونقاں ڈویلپ کیتیاں، اور بہت بہت thank you جی۔ اور اگلی گل کرنگے میرے ساتھی۔ ہیلو، اور بہت مہربانی آ، ٹیماں گراؤنڈ چ آ جان، بہت مہربانی۔ چک نمبر 39، کہبے درویش کبڈی کلب بمقابلہ 129 کہبے نبی آباد۔ بھائی، گراؤنڈ دے وچ کوئی نہ آوے، گراؤنڈ دے وچ کوئی نہ آوے۔ ٹیماں ذرا گراؤنڈ دے اپر جاؤ، بہت مہربانی۔ بادشاہ جی، گراؤنڈ تے سگریٹ نہیں لاؤنی، مہربانی تہاڈی۔ اور بہت شکریہ ادا کردے چوہدری عبدالغفار گجر صاحب، چک نمبر 168 سراج، بہت شکریہ ادا کردے نال جنابے۔ اور مبارکباد پیش کردے استاد شریف گجر صاحب، بہت شکریہ ادا کردے استاد فاروق گجر صاحب، بہت بہت شکریہ۔ استاد شریف جی، مبارکباد تہانوں ایڈوانس۔ اور مبارکباد پیش کردے استاد شریف صاحب، لطیف کاٹھا صاحب، بہت شکریہ۔ چوہدری بلال گجر صاحب سپین والے، بہت شکریہ۔ اوئے آ بچے باہر آ جاؤ، خدا دا ناں بچیا، اگلیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ، بڑی مہربانی۔ اگلا سپر سیمی فائنل۔ دے دے۔ اچھا۔ اور بہت مہربانی، ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ۔ میاں علی بتی والا۔ بھائی بندے نا گراؤنڈ چ وڑن، بہت مہربانی، بندے گراؤنڈ چوں باہر چل جان۔ آ لائٹاں والیا، لائٹاں بال اندرلیاں۔ بھائی جان، بھائی آہ جیہڑا دوجا سپر سیمی فائنل ہونا، بہت ہی بھائی زبردست اور بہت ہی وڈا سپر سیمی فائنل ہونا۔ اور انشاءاللہ وی پٹاکیاں والا میچ ہوئے گا۔ دوواں پاسے پاکستان دے بھائی چوٹی دے پلیئر کھیڈنے۔ دوجے سپر سیمی فائنل دے وچ وی دوواں پاسے ہی زور لگنے آ۔ احمد رضا شرفی، دوجے پاسے شوکت سپاں والا۔ اور میاں علی بتی والا سٹیج تے آوے، میاں علی بتی والا۔ بھائی اک پاسے شوکت سپاں والا، اج دوجے پاسے احمد رضا شرفی۔ اج سپ پائے گا پٹاکے۔ زندہ باد جی، بندے ذرا باہر نکل جاؤ۔ بھائی مظہر جی، بندے ذرا باہر کڈھ دیو۔ بھائی اسرار، بندے ذرا باہر کڈھ۔ اور hello, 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 hello. Hello. اور بہت شکریہ ادا کردے آں۔ بابے ہونی تہاڈے تے وی راضی آ۔ ستیانہ اتحاد کبڈی کمیٹی نے بھرپور طور تے محنت کیتی اور ڈبے نوں بھائی نہ چھیڑو۔ او بھائی ڈبے دا مونہہ اراں کر دے میرا ویر۔ کیوں زیادتی کرنا ساڈے نال؟ ایدھر نوں کر دے میرا بھرا، اوراں کر دے۔ بہت شکریہ ادا کردے آں۔ او بھائی، او بھائی، ہیلو۔ نہ چھیڑو۔ آ بھائی ساؤنڈ والیا، ساؤنڈ تے پراں نوں نہ کر یار، کمال کرن ڈئے یار تسی۔ اور ٹیماں گراؤنڈے آ جاؤ، بہت مہربانی۔ بھائی، او ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ کری جاندے یار۔ او بھائی، ڈبے نوں نہ چھیڑ بھا، تینوں رب دا واسطہ ای۔ مولوی صاحب، آہ ڈبے دے اگے کھڑا جیہڑا مولوی بھائی، ایدھر نوں مونہہ کر دے تاں مہربانی تیری۔ بھائی، تھوڑا پرلے پاسے چل جاؤ یار، اسی بولن ڈئے آں، بہہ جاؤ تھلے فیر تسی۔ تسی کر ہی ایدھر نوں دو کھاں۔ ایدھر ساڈے ول نوں کر دیو تسی، ساڈے ول نوں۔ بھائی، ایدھر ساڈے ول نوں کر دے، تیری مہربانی۔ مہربانی یار تہاڈی، مہربانی۔ آ جاؤ ٹیماں، آ جاؤ گراؤنڈ چ، بہت مہربانی۔ اور دوسرا بس ٹھیک، مہربانی تیری بھراوا، جیوندا وسدا رہوے۔ آہ جیہڑا ہن سپیکر اگے کھڑا وا، توں پرلے پاسے چل جا، مہربانی تیری۔ شکریہ۔ ساڈے نال نہ زیادتی کرو، تہاڈی مہربانی۔ کن تیرا پاڑ جانا، پرلے پاسے چل جا۔ اور راجہ عابد جتھے وی، اوہنوں بندہ سٹیج تے سدن تے آ جائے۔ جیویں، جیویں۔ علی، بہت اعلیٰ۔ لائٹاں فیر بند کرتیاں باہو۔ مہربانی۔ او بھائی، تاراں نوں نہ چھیڑو، تاراں ننگیاں وا۔ ایہنوں نہ گھمائیں ہن۔ آ جاؤ ٹیماں، ذرا گراؤنڈے آ جاؤ۔ دوسرا سیمی فائنل مقابلہ، دوسری ٹکر۔ مہربانی یار، یا سائیڈ تے ہو جاؤ یا تھلے بہہ جاؤ یار۔ سپیکر نوں نہ گھماؤ۔ اویس میرے، ٹیم باہر لے جاؤ۔ استاد کاٹھا جی، استاد کاٹھا جی، ٹیم اپنی باہر لے جاؤ۔ جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، برائے مہربانی باہر چل جاؤ۔ سو ودھیا مقابلہ میرے ویرو شروع ہون جا رہیا۔ اج دا دوسرا سپر سیمی فائنل ہرسا کوٹ دے کبڈی کپ دا، جیہدے چیف آرگنائزر جناب چوہدری اسرار گجر، اوہناں دے نال نال جناب Hello, hello. آ بھائی، ڈبہ فیر پراں نوں موڑ دتا یار، خدا دا ناں یار، ایدھر نوں کر دیو میرے۔ او بھا، توں کیہڑی زبان ایدھر نوں کر دیو یار، بس ٹھیک آ۔ لو جی، آ بھائی غصہ ہی کر گیا۔ او بھا، تیری مہربانی آ، تینوں رب دا واسطہ ای۔ بس، بس، مہربانی بھا جی، بس۔ کی ہویا بھائی نوں؟ بیمار آ؟ ہیلو۔ ملک صاحب، مہربانی، تہاڈا شکریہ کہ تسی سپیشل ساڈے سدے تے، ساڈی کال تے آئے۔ عباس صوفیاں والا۔ آ جاؤ، بہت مہربانی۔ قاسم صوفیاں والا، بھائی اللہ دا۔ آ جاؤ جی، بہت مہربانی۔ ہیلو۔ Hello, hello, hello. ٹیماں گراؤنڈے آ جاؤ، بہت مہربانی۔ چک نمبر 39 قصبے، بمقابلہ 129 چودھری عبدالرحیم۔ بھائی قاسم، قاسم صوفے والا۔ او تاں نوں تے منہ کر لا۔ بھائی قاسم صاحب، مہربانی۔ قاسم ولوں بھائی اعلان آ کہ صوفے جداں دے مرضی بناؤ، فری۔ آ جاؤ ٹیماں، ذرا گراؤنڈے آ جاؤ۔ بہت مہربانی چودھری عبدالرحیم جٹ جی، ٹیم لے کے ذرا گراؤنڈے آ جاؤ۔ بمقابلہ استاد افضل علی تھیلا صاحب، استاد جی آ جاؤ، بہت مہربانی تہاڈی۔ ہاں جی، جناب مزمل سعید باجوہ صاحب، اگر سواد آیا تے ہتھ ہلا دیو ایتھے ای، اسیں تہانوں ٹی وی تے دیکھن ڈئے آں۔ سو بڑی مہربانی، ساڈے بگ پروموٹر مزمل سعید باجوہ صاحب، تہاڈا شکریہ ادا کرنے آں۔ اور اسیں شکریہ ادا کرنے آں نوید جٹ 129 گدھا موڑ والا ساڈا ویر، بئی اوہدا وی اسیں اچیچے طور تے شکریہ ادا کرنے آں۔ اوہدی ٹیم گراؤنڈے آؤن لگی اے۔ ہاں، ڈسٹرکٹ لاہور دے وچ بیٹھ کے بئی پورا نظارہ لیندا اے نوید جٹ چیمہ۔ ہیلو، آ جاؤ ذرا ٹیماں گراؤنڈے آ جاؤ، بہت مہربانی۔ لو جی، دوسرا سیمی فائنل بالکل تیار بر تیار۔ بھائی لڑنا نہیں، لڑنا نہیں بھائیا، لڑنا نہیں، مہربانی، لڑنا نہیں۔ ایہہ میلہ وا بابا جی دا۔ او باہر آ جاؤ، باہر آ جاؤ، باہر آ جاؤ میرا پت، باہر آ جاؤ۔ ڈھول والیا، ڈھول والے 15 جنے آ، پتہ نہیں۔ توں لگدا ساری کرا کے جائیں گا ایتھے۔ سن ٹبرے ای آئے آ۔ او بھائی آ جاؤ ایدھر۔ باہر آ جاؤ، مہربانی یار۔ کچھ نہیں، کچھ نہیں ہویا، کچھ نہیں ہویا۔ اوئے آہ کیہڑے بندے بھجے پھردے؟ مہربانی استاد اسرار جی، ایتھے آؤ، استاد اسرار جی۔ ایہہ مہربانی، اسرار گجر ایتھے آوے سٹیج دے کول۔ ایہہ آپاں ویرے رولاں نوں فالو کرنا۔ ایہہ گراؤنڈ ویرے کلیئر کر دیو۔ سو ودھیا مقابلہ میرے ویرو، دوسرا سپر سیمی۔ آہ ٹیم آ گئی گراؤنڈ، ٹیم آ گئی، بندے باہر آ جاؤ یار۔ بھائی ایہدے نال بندیاں نوں باہر کر دے، مہربانی۔ یار گراؤنڈ تاں ویرے کلیئر رکھو۔ او کدھر ٹریا جاندیا خالی بساں چ منگن والیا۔ آ بہہ جاؤ پچھاں، ایتھے نہ جھاڑو۔ ہیلو۔ او بھائی توں باہر آ جا، تینوں رب دا واسطہ اے، آ جا اراں۔ آ باقی بندے باہر ہو جاؤ، کوئی مسئلہ نہیں بنیا۔ او بھائی کجھ نہیں ہویا۔ توں وچ ٹر پیا، توں لمبڑدار آ۔ آ جا اراں۔ کمیٹی والیو، ذرا سختی کرو، تھوڑی جیہی سختی کرو، گراؤنڈ خالی کرو، مہربانی اے۔ سائیڈ والا چونا لاؤ۔ بھائی مدثر، آہ سائیڈ والا چونا لواؤ ذرا۔ ہیلو۔ بھائی مدثر، بندے باہر کر دیو، بھائی مظہر۔ آ ڈھول والیا، توں بہت ڈھول نہ وجائیں ہن، تیری مہربانی، ڈھول نہ ہجے وجائیں۔ جو کرانا توں کران ڈیا۔ ایہہ سارا تہاڈا قصور اے۔ ایہہ سارا تیرا قصور اے۔ آ جا باہر میرا بہو نا۔ ہتھ سوکھا ہوندا نا وال کٹاؤنے، مہربانی۔ لو جی، ٹیم اتردی پئی میدان دے وچ، تاڑیاں مار کے کریں۔ بلے بلے لگی جو ہون، پٹاکے لگے جو پین۔ چک نمبر 129، گاہ نبی آباد، پیر زمان شاہ کبڈی کلب۔ چک نمبر 129، گاہ نبی آباد، پیر زمان شاہ کبڈی کلب، چودھری عبدالرحیم جٹ دے شیر میدانے اتردے پئے آ۔ مانی جٹ بالکل تیار بر تیار۔ ظہیر سانول، احمد رضا شرفی، رانا عمیر 40 والا، چاچے مقبول دا شیر پت، رانے حبیب دا تھاپڑا، ملک نعیم دا شیر بالکل تیار بر تیار۔ ٹیم آ گئی جو میدان دے وچ۔ دوجے بنے درویش کبڈی کلب، استاد آ گیا قیصر مغل، اوپن نمائندگی کرن والا منڈا قیصر مغل۔ ہاں میری آ گیا۔ ہاں بلے بلے کراؤن واسطے منڈا ظہیر سانول۔ بئی بلے بلے کراؤن واسطے منڈا ظہیر سانول وی پج گیا۔ ہیلو۔ دوجی ٹیم۔ بھا جی بندے گھٹاؤ ملک صاحب، بندے بہت آ وچ۔ آہ دیکھو نا سامنے کنے بندے وچ۔ لو جی، نوجوان قیصر مغل بالکل تیار بر تیار۔ میلی برج والا شہزادہ ظہیر سانول پٹاکے پائے گا۔ رانا عمیر 40 والا، چاچے مقبول دا شیر پتر پٹاکے پاؤن واسطے تیار بر تیار۔ ملک نعیم دا تھاپڑا، بلے بلے۔ دوسرا سیمی فائنل، پٹاکیاں والا میچ، دھن دھن والی کبڈی، کہ اج ہونا جوڑ کبڈی دا۔ نہیں ہے کوئی توڑ کبڈی دا۔ کی موج بہاراں ہوندیاں نیں، جتاں تے ہاراں ہوندیاں نیں۔ نالے گل ہے ساڈیاں بختاں دی، ایہہ دھرتی صوفیاں بھگتاں دی۔ ایتھے دلے مرزے رانجھے نیں، ایہہ دیس پنجاب دے سانجھے نیں۔ نانک تے بلھا وسدے نیں، ایتھے دکھڑے کھڑ کھڑ ہسدے نیں۔ ڈھول آلیا، خدا دا ناں تینوں۔ او بھا ڈھول آلیا، توں کیہڑی زبان سمجھدا؟ باہر آ جا۔ آ جاؤ جی، استاد افسر علی تھیلا صاحب، ٹیم لے کے آ جاؤ پلیز۔ بھائی تینوں، آ جا، تینوں رب دا واسطہ، آ جا۔ استاد افسر علی تھیلا صاحب۔ لو بھائی۔ اچھا یار، باقی بندے باہر چل جاؤ۔ اور یقین کر کے جانا جے، استاد فاروق گجر دا بہت بہت تھینکس، بہت شکریہ ادا کردے آں کہ ہر سال اس میلے نال محبت کردا میرا بھرا۔ ایہدی محبت دا بہت شکریہ کہ 2008 توں لے کے اج تیکر ہر سال اس میلے نال انٹرنیشنل کبڈی کھڈاری اکٹھے کیتے، بلکہ علاقے چ جتھے وی کتے کبڈی ہوئی آ، فاروق گجر بالکل نال نال رہیا۔ فاروق گجر جی، بہت بہت شکریہ، بہت مہربانی، سو تھینکس۔ اور استاد بھایا جٹ وی آ رہیا تھوڑی دیر تک، ساڈا ویر، علاقے دے کبڈی کوچز جیویں رانا حبیب احمد خان صاحب، ملک نعیم صاحب، استاد چھبا صاحب اور دیگر جنے وی متر موڈھا جوڑدے نیں، ایہہ اپنا میلہ کر کے ہی موڈھا جوڑدے نیں۔ فاروق گجر جی، بہت شکریہ، شریف بھلوان جی، بہت شکریہ، اور دیگر جنے وی متراں نال موڈھا جوڑیا، ستیانہ کبڈی کمیٹی اور اتفاق کبڈی کمیٹی سمندری، سب دا بہت بہت تھینکس۔ عتیق شاہ گجر جی، بہت شکریہ، بہت مہربانی، سو تھینکس۔ لو جی، ہن گراؤنڈ خالی کر دے جے آکھو تے۔ علیم جی، تہاڈا وی بہت شکریہ۔ اسرار صاحب، بھائی چھبا جی، گراؤنڈ خالی کر دئیے جے تسی آکھو تے۔ مہربانی، السلام علیکم۔ عدنان صاحب، گراؤنڈ خالی کر دئیے اگر کہو تے۔ پانی۔ ہیلو۔ مرضی ہے، کوئی نہیں ہے۔ اے بھائی عدنان، بندہ کوئی باہر وی کر دو۔ ملک صاحب جی، ایہہ سارا تیرا کر کے آئے آ۔ بھائی مدثر، بندہ کوئی باہر نکلے گا؟ زندہ باد جی۔ آ جاؤ بھائی، ٹیم آ جاؤ، استاد افسر علی تھیلا صاحب، رانا حفیظ آ جا، ببر شیرا آ جا۔ اور نوجوان رانا مہر اج پھر پائے گا پٹاکے، قیصر مغل، ظہیر ساول، انشاءاللہ دوسرا سیمی فائنل۔ بہت بہت شکریہ ادا کردے آں اک واری فیر میری سٹیج تے تشریف فرما سادات بیٹھی آ، بہت شکریہ ادا کردے آں۔ پیر انور علی شاہ صاحب، بہت بہت شکریہ، گدی نشین زندہ باد۔ آ جاؤ ٹیم ذرا آ جاؤ گراؤنڈ چ۔ آ ڈھول آلیا، تینوں خدا دا واسطہ ای۔ ماسٹر۔ او بھائی ڈھول آلیا۔ ہیلو یار بھائی، ایہہ ڈبہ میرا ویر اینا کاہتوں ڈسٹرب ہو رہیا؟ ڈبہ میرا ویر ایدھر۔ ایہہ بندیاں نے باہر جانا گراؤنڈوں، فیر ایہناں نے کہنا سانوں اندر نہیں واڑدے۔ مہربانی اے تیری یار، ساڈا وی گل ویرے اپنا پھپھڑے پاڑ جاندے۔ ایہہ ترلا تاں ڈگیا، ڈبے میرا پر نہ گھماؤ۔ پتہ نہیں کیہڑی زبان سمجھدے ڈھول آلے۔ آؤ جی ٹیم ہن، آہ لو جی ٹیم آ گئی کھیڈ میدان دے اندر۔ ایہہ ٹیم کوچ اکثر علی تھیلا، اوہدی اکیڈمی اسرار گجر دی سانجھ نال۔ اک واری مارو تاڑی ٹیم واسطے، ویل ڈن، زندہ باد۔ اور رانا فیچا، پاکستان آرمی، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں گبھرو کھیڈ میدان دے اندر کرے گا پرفارمنس۔ اور نال نال صدقے غلام خان پٹھان، پاکستان آرمی، میرا ویر راقب گجر، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ ایس سمیں سیف نمبردار، سو ودھیا مقابلے دی شروعات کھیڈ میدان دے اندر، دوسرا سپر سیمی فائنل۔ ایس سمیں نال نال میں ویکھ رہیا گبھرو، ایس سمیں سعید صابر، پنڈ عاقل پیر، 4117، ویل ڈن، زندہ باد۔ اور صدقے امی امانی اور جھانے دی دھرتی۔ ایس سمیں گبھرو کھیڈ میدان دے اندر سو ودھیا دوسرا، سو دوسرا سپر سیمی فائنل ہرسا کوٹ دے کبڈی کپ دا۔ اور ساڈے انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، اور حاجی خورشید عالم سندھو صاحب، محبتاں دا شکریہ۔ لائیو ساڈے نال نال، اوہناں دے نال نال کبڈی دا پردھان جناب چوہدری بلال اسلم گل، ویل ڈن، زندہ باد۔ اور ملک صفدر شاہ دیاں محبتاں، ملک عدنان دا پیار، ملک شہری دیاں محبتاں اور وڈیاں محبتاں اج اس کبڈی کپ دے وچ اتحاد کبڈی کمیٹی ستیانہ اور اتفاق کبڈی کمیٹی سمندری، ویل ڈن، زندہ باد، جنہاں نے اج پیار ساڈا کیتا ہرسا کوٹ دے کبڈی کپ دے اتے۔ آ صدقے احمد رضا شرفی، ایہہ پنڈ ٹھٹھہ کلیاں، حافظ آباد دی دھرتی، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال گبھرو، ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت، میرا ویر شانا سیال، یاراں دا یار، خابر سیال، گراؤنڈ متے ویلکم۔ آ صدقے اسرار گجر۔ ہاں جی، درویش کبڈی کلب 39 چک، درویش کبڈی کلب 39 چک، بامقابلہ 129 گدھا بوڑ۔ آ گیا احمد رضا شرفی بئی، وڈے وڈے ریڈراں دے نٹ بولٹ کسن والا احمد رضا شرفی۔ دوجے پاسے آؤ کہندے مہری راجپوت 40 چکیا بئی۔ ہور برابر دا دوواں پاسے کہ سنگ پھس گئے کنڈیاں دے۔ ہن نکلو بنیویں کھانی۔ زندہ باد جی۔ بندے ذرا گراؤنڈ چوں باہر کر دیو، گراؤنڈ کلیئر کر دیو، بہت مہربانی۔ عدنان صاحب، عباس نوں لے آؤ باہر، مہربانی۔ آ بھائی باہر آ جاؤ۔ ہاں، ایہہ وکھرا ای۔ زندہ باد۔ بندے باہر آ جاؤ، بہت مہربانی، بندے ذرا گراؤنڈ چوں باہر آ جاؤ۔ ہیلو، لو جی، جیہڑے پلیئر ایکشن چ نہیں گے، باہر ڈی چ چل جاؤ اور اک اک کوچ رہے گا، اک اک ریفری۔ اور اک واری جی آیاں نوں کہندے آں جناب، چھانا سیال 232 حقیق سنگھ والا ساڈا ویرا بھائی کہندے گراؤنڈ وچ پجیا، جیہڑا فتح سانجھی کارخانہ مترا، میرا فیورٹ جافی اے۔ اللہ تندرستی دیوے، جیوندے وسدے رہو بھائی۔ اور چوہدری راغب گجر صاحب، چوہدری مبین صفدر گجر صاحب، دبئی والے شہزادے، بہت شکریہ ادا کردے آں۔ نال نال جناب میرے انتہائی محترم جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، بہت شکریہ۔ طاہر مجید گجر صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ چوہدری عبدالغفار گجر صاحب، چک نمبر 168 سراج، بہت بہت شکریہ ادا کردے آں۔ راغب گجر صاحب، اسد بادشاہ صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ زندہ باد۔ اور محبتاں دا شکریہ۔ ایہہ کہندے ایہہ کل ویل ڈن صدقے شانہ سیال، ویل ڈن، زندہ باد۔ ایہہ اور کہندے جناب سیٹھ سلیم صاحب، پاکستان بیکری پنڈ 232 حقیق سنگھ، جیہدے ولوں 5 کلو گھیو ایہہ رانے چاند نوں کہندے دتا جانا۔ اور کہندے 1 من بادام جناب چوہدری مبین صفدر صاحب، حال مقیم دبئی، جناب چوہدری راغب گجر، جناب چوہدری اسد پاشا صاحب، جنہاں ولوں کہندے 1 من بادام رانے چاند نوں دتے جانے۔ اور کہندے ایہہ ٹل کلیار، جیہدے ولوں 10,000 روپیہ ستکار کیتا جانا۔ اور جناب چوہدری سلیم سیٹھ صاحب، پنڈ 232 حقیق سنگھ، پاکستان بیکری، جنہاں ولوں رانے چاند دا ایہہ 5 کلو دیسی گھیو دا ستکار کیتا جائے گا۔ ہاں جی، کہندے راغب ولوں بئی تناں کمنٹیٹراں واسطے 10-10 کلو بادام دتے جانے آ، بولدے بہت آ نا۔ اور بہت شکریہ، ساڈے واسطے وی 10-10 کلو بادام۔ بہت شکریہ چوہدری مبین صفدر گجر صاحب، راغب گجر صاحب، اسد بادشاہ صاحب، استاد فاری صاحب چس لیندے پئے آ، ایہناں لئی وی ساڈے واسطے 5-5 کلو بادام۔ ساڈی وی انرجی۔ ایہہ تے اسیں دینے آ کوچاں نوں ٹردے پھردے۔ استاد جی ہو گیا؟ استاد فاری جی، ایتھے لا، ایدھر ہو گیا 5-5 کلو؟ بھائی، ایہہ استاد فاری واسطے تناں کمنٹیٹراں ولوں 10-10 کلو بادام۔ بہت شکریہ استاد فاری صاحب، چوہدری صفدر مبین گجر صاحب دبئی والے، بہت شکریہ راغب گجر صاحب، اسد بادشاہ صاحب، بہت شکریہ ادا کردے آں کہ پنجابی ہون دا ثبوت دتا۔ جتھے وی زیل چ کبڈی پھبی، ایہناں دی محبت نال نال رہی آ۔ بہت بہت شکریہ ادا کردے آں۔ ویل ڈن، زندہ باد جی، زندہ باد۔ استاد اللہ رحم صاحب جی، وسل مار دیو ذرا، گراؤنڈ وسل مار دیو۔ استاد فاری صاحب، اک گورے چٹے ساوے پیلے وگ والیا، جیوندا رہویں لاچیاں تے پگ والیا۔ دھرتی دا توں اے مان وے پنجابیا، تائیں تے تیری اچی شان وے پنجابیا۔ تائیں تے تیری اچی شان وے پنجابیا۔ بھئی پنجابی ہون دا ثبوت دتا اے۔ استاد فاری گجر، ربا تندرستی دیوے، جیوندے وسدے رہن۔ اس علاقے دا مان گنیا جاندا۔ ہن تے فاری دیاں گلاں کینیڈا، یو کے، اٹلی دے وچ وی ہوندیاں۔ بئی کہندے امریکہ وی گل کہندے فاری دی کردا۔ لو جی، میچ دا کریے آغاز۔ پہلی کبڈی پاؤن واسطے میلی برجی والا شہزادہ ہندیاں دے وچ بالکل تیار بر تیار۔ ناں ہے نوجوان دا قیصر مغل۔ کبڈی پائے گا نوجوان بلے بلے کراؤن واسطے۔ ہرسا کوٹ دی دھرتی تے کری وڈا میلہ، وڈا اکٹھ۔ پہلی کبڈی پاؤن واسطے مانی لدھیانے والا۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے زندہ باد۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے نوجوان ہندیاں دے وچ بالکل تیار بر تیار۔ استاد حفیظ جی، بھائی سراج جی، مارو وسل استاد جی۔ پروفیسر شناور جی، وسل ماری آپاں استاد جی۔ آصف رندھاوا جی، ایہہ وسل مارو۔ لو، پہلی کبڈی نال آغاز ہوئے گا کھیڈ میدان۔ یار نا بس تاڑی مارو بھائی، ڈبے دے کاہتوں پچھے پے گئے؟ ہلو، کالے صافے والیا بھائی، یار ڈبہ ایدھر کر دے۔ بھائی جان۔ بھائی جان، ایہدا مونہہ پچھے نوں کاہتوں کر دتا ساؤنڈ والے دا؟ آ بھائی، ڈبے دا مونہہ تے اگے نوں کر دے گراؤنڈ ول نوں یار، کمال کردے یار تسیں۔ لو جی، پہلی کبڈی کھیڈ میدان دے اندر ارجانے دی دھرتی، اوہ کہندے استاد ٹونی دا شاگرد، اوہ کہندے میاں مانی اک واری دے اُتے، اوہ کہندے رانا مہری۔ آہ دیکھدے آں، اوہ ٹکر ہو گئی آ ایس ویلے۔ رانا مہری ایس ویلے پوائنٹ مانی نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ پہلی کبڈی پاؤن واسطے ایگل آف کبڈی قیصر مغل، پنڈ کہندے میلی برجی، ایس ویلے چار چاپیاں تے کیتا حملہ۔ اک توں اک ہے وا زہریلا، او احمد رضا شرفی۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ او لگئی احمد رضا شرفی، پنڈ ٹھٹھہ کلیاں عابد آباد۔ پوائنٹ ایس ویلے قیصر مغل دا۔ جناب چوہدری عرفان اکرم رائے صاحب، king of Calgary, international promoter حاجی خورشید عالم سندھو صاحب دیاں سانجھاں نال نال کبڈی پائے گا نبیل بندیشہ، پاکستان ایئر فورس، پنڈ رنجا جیمبے منڈا پنڈ۔ چل وی نبیل سوہنیا، پا خاں کبڈی۔ آ ہندیاں دے رب نوں دکھا کے سو پولے پولے قدماں دے نال اگاں ول ودھدا ہویا۔ وی ٹکر فیر 2 نمبر دے منڈے نال ٹکر ہوئی اے۔ ہاں، نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ وی نمبر ہو گیا بھئی نبیل بندیشے دا۔ چل وی سوہنیا، پا خاں کبڈی۔ ایس سمیں فیر منڈا کبڈی دے بارے تے، ہاں، کبڈی کبڈی کرن لئی۔ لو جی، رانا مہری جنے جپھے اونے 1-1000 ملک صفدر شاد ولوں۔ آ گیا کبڈی پاؤن واسطے پنڈ عاقل پیر، صدراں دی دھرتی، ایس ویلے ظہیر سانول، جیہدے پروموٹر چوہدری اشرف صاحب، نال نال پئی اے کبڈی دے اُتے احمد رضا شرفی۔ آؤ دیکھدے آں کنی توں نکل کے کیتا حملہ۔ بلے ظہیر سانول، اسیم چٹھہ، بلے مارو تاڑی، ہرسا کور دا کبڈی کپ، پوائنٹ the کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی میاں مانی ارجانے والا کھیڈ میدان دے اندر۔ چل وی مانی سوہنیا، پا خاں کبڈی۔ ہاں، کہندے ہر جپھا، ہاں، مہری دا 1000 دا ہونا۔ ہاں، چل وی مانی رجانے والیا سوہنیا، وی گل ٹکانے لا خاں۔ وی کہندے لگ گیا مہری، مہری بندے مار۔ ہاں، 40 چکیا۔ او بلے، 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 بلے۔ آ جے کبڈی دا سواد اے، اک واری تاڑی مار دیو۔ آ فیر کہندے ایگل آف کبڈی، قیصر مغل، احمد رضا شرفی، بلے، آؤ لگے احمد رضا شرفی ٹچ کیتا، پوائنٹ اپنی دھرتی دے کھاتے جوڑیا۔ انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری۔ ایدھروں فیر پائے گا کبڈی نبیل بندیشہ، پنڈ منڈے دا منڈا پنڈ۔ چار جاپھی، اک واری دے اُتے مہری راجپوت۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا گبھرو کرائے گا بلے بلے۔ شانہ سیال ساڈے نال نال، پوائنٹ the کیتا وادھا ارسین سلیم صاحب ولوں، پاکستان بیکری، رانے چاند دا کہندے 5 کلو گھیو دا ستکار ہوئے گا۔ چل وی ظہیر سانول سوہنیا، پا خاں کبڈی۔ وی اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا ظہیر سانول۔ ہاں، گندواں جیہا منڈے دا شریر اے، ریت دی بوری ورگا منڈے دا جثہ۔ سو ودھ کے ٹرائی پھیرے۔ ہاں جی، ہاں، ویکھاں گے احمد رضا شرفی۔ ہاں، کمالاں کر گیا منڈا، مورے ہو کے کھڑ گیا کہ پوتریا سان سنگاں توں پھڑ کے، بئی مورے کھڑ کے کسے کسے نوں آؤندا ای ول ڈیگن دا۔ اگلی کبڈی فیر مانی دی اے۔ آؤ فیر پائے گا کبڈی مانی ارجانے والا کھیڈ میدان دے اندر۔ اور درشک ویر ایس سمیں لیندے پئے چس، چلدا اے دوسرا سپر سیمی فائنل۔ اک واری دے اُتے رانا مہری، جنے جپھے اونے 1000۔ پئی گئی کبڈی میاں مانی، لو لگائی راجپوت، راجپوت۔ بلے! پر پوائنٹ ایس سمیں میاں مانی نے اپنی ٹیم دے سو جوڑیا۔ اور لیندے پئے چس ساڈے نال نال لائیو انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، ایدھروں کبڈی ایگل دی اور کبڈی دا پردھان جناب چوہدری بلال اسلم گل لیندا پیا چس اور مزمل سعید باجوہ صاحب ساڈے نال نال۔ آؤ دیکھ خطرناک جاپھی قیصر مغل، بلے مارو تاڑی۔ پوائنٹ مغلاں دے بولے۔ ایدھر آ قیصر مغل، ملک صفدر شاد صاحب ولوں تیرے واسطے جائے گا انعام۔ قیصر ایدھر آ، تیرے واسطے ملک صفدر شاد صاحب ولوں انعام جان گے۔ اور میرے انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، لائیو ساڈے نال نال۔ چل وی بندیسا سوہنیا، واہ کبڈی، نبیل دی کبڈی، بلے بلے کراؤن دے واسطے منڈا فیر کڈھ لیا، 2 نمبر توں ٹرائی کر گیا۔ اے بلے بلے بلے، پر گڈی تیز اے کہ گڈی موٹر وے تے چڑھ گئی تے فیر چڑھدی سپیڈاں پھڑ گئی، تے فیر چڑھدی سپیڈاں پھڑ گئی۔ امر شاہ صاحب بئی ویلکم جناب، ست بسم اللہ جی آیاں نوں جی۔ چل وی سوہنیا، واہ کبڈی بئی، کبڈی پاؤن دے واسطے منڈا ظہیر سانول۔ ہاں، منویں جیہے شریر دے نال پولے پولے قدماں دے نال اول بندا ہویا۔ جاپھی اوہدے چار لائے ہوئے آ، جے چارے ون کے ٹرائی کردا، کیہڑا منڈا مورے ہوندا اے۔ اے بلے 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 بلے، ہاں ٹکر ہو گئی فیر اوسے منڈے دے نال، پر نمبر ظہیر سانول بئی ہک وی زور دے پوائنٹ the وادھا کر گیا، جوڑ کے پوائنٹ the وادھا کر گیا۔ ایدھر اک انک دا ہور کیتا وادھا۔ آؤ فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر اکثر علی تھیلے دی ٹیم ولوں۔ آ میاں مانی دی پئی گئی کبڈی۔ آؤ سامنے پر کہندے ایہہ راجپوتاں دا پت رانا مہری، اک توں اک ہے بٹ زہریلا۔ دیکھدے ہاں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر۔ اودھر فیر مانی، اے بلے بلے ہو گئے گتھم گتھے، ہاں وج گیا للکارا، نمبر تے اوہی کھڑو گا، ہاں جیہڑا ہوؤ جان چ۔ ایدھر آ، ایدھر آ، رانا مہری، تیرے واسطے جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، 1000۔ ایدھروں فیر پائے گا کبڈی قیصر مغل۔ ایدھر آ مہری، جناب مہری تیرا نام آ، جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، ملک صفدر شاد صاحب ولوں۔ او بلے بلے کردا ٹرائیاں نکا جاپھی، اک بنے تجربہ، ایس ویلے لگدے زور کہ سماں بیتدا جاندا، زندگی گوتے کھاندی آ، اڑ گیا ڈوزر اور دھڑکن ودھدی جاندی آ۔ پوائنٹ ایس سمیں قیصر مغل اپنی ٹیم دے حصے جوڑ رہیا۔ آ گیا ریڈ پاؤن واسطے بی are be kabaddi کلب جناب کوچ شہباز علی بندیشہ۔ ایس سمیں نبیل بندیشے دی پئی گئی کبڈی۔ سامنے رانا مہری 40 والا، اک توں اک احمد زہریلا۔ صدقے شہباز بندیشہ دی، غور کرنی۔ آؤ دیکھدے ہاں، لکھاں the point اپنی ٹیم دے کھاتے جوڑ رہیا۔ چل وی سوہنیا بئی، اگلی کبڈی پاؤن دے واسطے بئی فیر منڈا۔ ہاں دیکھاں گے، کہندے ظہیر سانول دی کبڈی اے کہ ٹیکیا متھا دھرتی ماں نوں، کیتا رب دے ول دھیان لوکو۔ ہاں پولے پولے قدماں دے نال، ہاں ملک عدنان، ایدھر کر ذرا، ایدھر دیکھ منڈا، او بلے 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 کراؤندا کراؤندا۔ آ جناب بیلجیم توں ساڈے نال نال بگ پروموٹر بندیشہ، بی are be kabaddi کلب دے عاطف یعقوب چیمہ، بلے آ شہباز بندیشے دا مان، احمد رضا شرفی، جناب چوہدری عاطف یعقوب چیمہ صاحب بیلجیم توں ساڈے نال نال، big promoter be are be kabaddi کلب، بندیشہ رائل بیلجیم، اوہدا ممبر میرے کھیڈ میدان دی زینت۔ ایہہ کوئی ٹیکنیکل پرابلم آئی۔ ایس سمیں جیہنوں میچ ودھیا لگا، اک واری تاڑی تے مارن والا پنجابی آ۔ اوس بندے نوں اپنے ماں پیو دی سونہہ لگے، جیہڑا تاڑی نہ مارے انتظامیہ واسطے۔ فیر وی اینیاں تھوڑیاں۔ اور صدقے ایس سمیں ودھیا مقابلہ، دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر اور لائیو ساڈے نال نال جناب انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، جناب طاہر مجید کسانہ صاحب، اوہناں دے نال نال حاجی خورشید عالم سندھو صاحب، جناب چوہدری بلال اسلم گل۔ لو جی، 9 اور 7، اک واری تاڑی مارو، 9-7 آ۔ ایہہ چلدا ہے لائیو مقابلہ کھیڈ میدان دے اندر۔ ایدھروں فیر پائے گا کبڈی کوچ منڈلا شہباز علی بندے شاہ، میاں مانی رجانے والا کھیڈ میدان دے اندر۔ سامنے چار جاپھی، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا پلے پلے؟ کہ جے توں سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ پوائنٹ ایس سمیں کوچ شہباز علی بندیشے دے شیر دا۔ آ گیا ریڈ پان واسطے ایگل آف کبڈی۔ چل وی سوہنیا، ہو کہندے فیر مغل، ہاں کہندے ہلکا جیہا ماردا ہویا ٹچ، بئی نچدا ٹپدا، ہاں چنگے سبھا والا منڈا، بئی کر گیا پوائنٹ the وادھا، کر گیا پوائنٹ the وادھا۔ چل وی سوہنیا، بئی اگلا منڈا کیہڑی کبڈی پائے گا؟ ہاں نبیل بندے شاہ تیار بر تیار اے۔ چل وی سوہنیا نبیل، چٹے رنگ دی پائی ہوئی نکر اس گبھرو نوجوان نے، کہ چٹی چادر لاسڑ کڑیے، پین فقیری لوئی، چٹی چادر نوں داغ ہزاراں، ہاں تے لوئی نوں لگے نہ کوئی۔ رانجھا رانجھا کردی نے میں آپے رانجھا ہوئی۔ ہاں کہندے راہمن دا منڈا، پر گڈی تیز اے۔ ہاں نمبر دا کر گیا وادھا، بئی نمبر دا کر گیا وادھا۔ اور پوائنٹ کہندے ایس سمیں نبیل بندیشہ اپنی ٹیم دے حصے جوڑدا ہے، اکثر تھیلے ہوراں دی اکیڈمی دے حصے۔ آ گیا ریڈ پان واسطے پنڈ عاقل پیر، ناں منڈے دا ظہیر سانول، گچ چوڑی چھاتی نکر پنیاں، سوہنے پٹ لش لش کردا پنڈا۔ سامنے احمد رضا شرفی، دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، ایس سمیں کیہڑا کرائے گا۔ او لگئی احمد رضا شرفی، پر دیکھدے آں نواں نیاز کموکے دی وسل کے پوائنٹ ظہیر سانول اپنی ٹیم دے حصے جوڑدا ہے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایس سمیں دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر۔ چل وی مانی سوہنیا، پا کبڈی، میاں مانی رجانے والا۔ ہاں کبڈی، کبڈی الاپدا ہویا۔ ایہہ دیکھاں گے کہ سجنو نمبر لین میں چلیا، بئی ڈاڈھیاں دے نال کھین میں چلیا، ڈاڈھیاں نال کھین والی گل آ۔ ہاں میری راجپوت کنی ملی اے، ایہہ ویکھاں گے۔ آؤ فیر لگائی میری راجپوت، آؤ پلے، آؤ صدقے، اک انک دا ہور کیتا وادھا۔ آؤ صدقے احمد رضا شرفی اور قیصر مغل، ایہہ اک انک ہور اپنی دھرتی دے حصے جوڑیا۔ ایدھروں فیر پائے گا کبڈی نبیل بندیشہ کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں تیار بر تیار گبھرو، چھولے چھولے پپ دھردا، چار جاپھیاں تے کیتا حملہ۔ اک واری دے اُتے رانا مہری، پنڈ 40 ستیانہ۔ دیکھدے آں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا پلے پلے۔ او فیر مہری راجپوت کردا ٹرائیاں، ملک نعیم جی غور کرنی، پر پوائنٹ نبیل بندیشہ اپنی ٹیم دے حصے جوڑدا ہے۔ اکثر تھیلے ہوراں دی اکیڈمی دے حصے۔ آ گیا ریڈ پان واسطے ظہیر سانول کھیڈ میدان دے اندر۔ چل وی ظہیر سانول سوہنیا۔ ہاں، کبڈی پاؤن دے واسطے منڈا بالکل تیار اے۔ ظہیر سانول منڈے دا ناں اے۔ چل وی سانول، ویکھاں گے کہ کیویں کردا کمالاں منڈا ظہیر سانول، کہ ویکھ کے رنگ مسرداریاں دے، چہرے آؤندے نیں یاد پیاریاں دے۔ ہاں، کہندے چہرے پیاریاں دے یاد آؤندے آ۔ ہاں، نمبر احمد رضا شرفی۔ ہاں، ڈبل ٹچ دا اشارہ، نیاز کموکے دی وجی وسل، بئی نمبر شرفی دا اے، نمبر احمد رضا شرفی دا اے۔ بھائی، امپائر دا فیصلہ ملک صاحب اے، اوہ حتمی ہونا اے۔ استاد چھبا جی، ٹیکنیکل جیوری۔ استاد چھبا ہے کتھے آ؟ اسرار گجر صاحب، کیری آن۔ استاد شریف صاحب۔ ریویو۔ Love you too. چل وی مانی سوہنیا، پا کھاں کبڈی۔ بئی اگلی کبڈی پاؤن واسطے فیر منڈا میاں مانی رجیانے والا۔ ہاں، کہندا کبڈی کبڈی کردا ہویا جاپھی مورے چار اے۔ دیکھاں گے ودھ کے ٹرائی کریا کردا۔ سو کیہڑا پاؤندا کمپیوٹر چ، کیہڑا لیندا جھگے دا ناپ، کہ مٹی دے نال مٹی ہونا چاہندی اے۔ تینوں مٹی توں الرجی اے مٹیارے۔ آ خواب لٹھی سر وچ ہو جے گی، چینگ میں دند گال دوں گی سارے۔ جی، کبڈی پاؤن واسطے قیصر مغل تر پیا میدان دے وچ۔ میلی برجیاں شہزادہ، سانگلہ ہل دی دھرتی، 2 نمبر نوجوان نے ملک بلال نے پٹ چیریا۔ آؤ جڑیا نال استاد افسر ٹھلی والی۔ ہائے ہائے، پر نمبر قیصر مغل دا، نمبر اک واری فیر میلی برجیاں شہزادے دا۔ نیاز کموکے دی وسل، نمبر ریڈر دا۔ ملکا، ریفری نوں چیلنج نہیں کرنا، ریفری نوں چیلنج نہیں کرنا۔ ایہہ ریفری زندہ باد۔ اگلی کبڈی پاؤن واسطے زندہ باد۔ علی، لائٹاں آن کر دے میرا شیر۔ علی۔ چاند، ایدھر آ جا چپ کر کے۔ ہیلو۔ اودھر لائٹاں چلا، لائٹاں لیا۔ او بھائی، ڈبے نوں نہ چھیڑو، تہاڈی مہربانی۔ علی، نال لائٹاں چلا دے۔ زندہ باد جی، دوسرا سیمی فائنل، پٹاکیاں والا میچ، دھن دھن والی کبڈی۔ ریویو دی منگ کیتی گئی اے بھائی، زندہ باد۔ باقی پوائنٹ ہولڈ کر کے ریویو چیک کرو، کیری آن کرو۔ استاد جی، میچ کیری آن رہن دو، ریویو چیک کر لو۔ استاد جی، تسی میچ کرواؤ۔ جی، کبڈی کون پائے گا؟ علی، لائٹاں چلا دے میریا شیرا۔ علی، لائٹاں بند ہو گئیاں ساریاں سائیڈ والیاں۔ لائٹاں لیا بھائی، لائٹاں لیا۔ استاد جی، لاؤ لا، ڈھول والیاں نوں وی چکاؤ ایتھوں۔ اور بہت شکریہ ادا کردے آں کہ فیر جناب پیر انور علی شاہ صاحب سادات دا بہت شکریہ ادا کردے آں۔ زندہ باد۔ اور چوہدری مبین صفدر گجر صاحب، بہت شکریہ۔ استاد جی، میچ ذرا کیری آن کر دو، بہت راغب، او بھائی راغب ویرے، مزہ آؤندا میچ دا۔ راغب، مزہ آؤندا میچ دا۔ فیاضیا، دس ذرا، بادشاہ، سواد آیا؟ کتھے بھائی مبین؟ چوہدری صفدر مبین صاحب، سواد آیا کبڈی دا۔ زندہ باد۔ چوہدری راغب گجر صاحب، اسد بادشاہ صاحب۔ بھائی، اودھرلیاں لائٹاں چلاؤ۔ لو جی، جیہڑا جاپھی والا ریویو سیگا، اوہ پوائنٹ جاف لینڈ دا وا۔ بھائی، پوائنٹ جاف لینڈ the, point Ahmad رضا شرفی دا۔ جیہڑا ریویو لیا سیگا، جاف لینڈ the number اوہ۔ فیلا جی، تہاڈا ای پوائنٹ آ، احمد رضا شرفی the point آ۔ استاد جی، دے تا نمبر جاپھی نوں۔ لو جی، بندے ذرا دوسرے باہر نکل جاؤ، میچ ذرا کیری آن کریے آپاں۔ لائٹاں لیا ببر شیرا۔ او بھائی، تاراں نوں نہ چھیڑو، تہانوں رب دا واسطہ جے۔ اس توں بعد فیر وڈا سپر سیمی فائنل ہونا اے۔ ہاں بھائی، وڈا گرینڈ فائنل ہونا اے۔ 165 دیالپور ولوں شوکت سپا والا وی آ گیا۔ بھائی شریف، ایداں ای آ۔ استاد فیض جی، ٹھنڈ لگن ڈئی آ۔ مرضی اے بھائی شریف دی۔ سحری the time ہون تے۔ استاد فاری صاحب سواد لیندے پئے، استاد شریف گجر صاحب، بہت شکریہ۔ اللہ خیر ای کرے۔ اور استاد اللہ رحم صاحب پیلیاں توں بہت شکریہ ادا کردے آں۔ استاد فاروق گجر صاحب، استاد شریف گجر صاحب، نیاز کموکا صاحب، بہت شکریہ۔ اور حاجی مشتاق صاحب، تہاڈا شکریہ ادا کرنے، 176 پیلے گجراں۔ حاجی مشتاق جی، لو you, زندہ باد۔ اور احمد قصائی ساڈا ویر، احمد قصائی ویر ساڈا بئی، اوہ وی اگر ساڈی آواز سندا، اوہدا وی شکریہ ادا کرنے۔ آ موٹیا، توں ایتھے کی کرنا؟ توں کیہڑا کمیٹی دا بندہ ایں؟ توں وکھرا ای ایتھے۔ او بھا جا، توں باہر آ جا، تیری مہربانی، کبڈی شروع ہو لین دے۔ اور بہت شکریہ ادا کردے حاجی مشتاق گجر صاحب، 176 پیلے گجراں، خوش آمدید۔ چوہدری مظفر گجر صاحب، چوہدری مطہر گجر صاحب، جناب احمد قصائی صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ گراؤنڈ آمد، کھلیاں باہاں کھڑے متھے، بہت شکریہ۔ لؤ جی، دوسرا سیمی فائنل، پٹاکیاں والی کبڈی، دھن دھن والا میچ۔ 1 گھنٹہ 15 منٹ رہ گیا بارش چ۔ بئی جلدی کر لو، بدل بہت ہوئے پئے۔ اوئے میرے، تارے نظر نہیں آؤندے۔ تھوڑی جیہی ٹیکنیکل پرابلم آ گئی آ، حل ہو جاندی آ۔ زندہ باد جی۔ دھن دھن لگی جو ہون، پٹاکے لگے جو پین۔ زندہ باد جی۔ اور کھیڈ ہے کبڈی یارو زور تے جوانی دی، چڑھی ہوئی گڈی ایہدی پوری اسمانی جی۔ سانھاں والا بھیڑ ہوندا کلی کلی ریڈ تے، بن گیا سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے، بن گیا سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے۔ بھائی چھادا جی۔ استاد شبا صاحب جی۔ جیوری کمیٹی اج کی کرن ڈئی؟ ایہہ کمیٹی چ مسئلے۔ ملک صاحب۔ بھائی اسرار۔ ایہہ مہربانی پروفیسر شناور جی، ایہہ پوائنٹ ہولڈ کر کے میچ شروع کرا دیو، ہار جت تے رکھ لیو بھا جی۔ ایہہ پوائنٹ استاد شبا جی آپاں ہولڈ کر لیندے آں۔ میچ تے کوڈی تے شروع کراؤ، ہار جت دے فیصلے تے کر لاں گے ایہدا فیصلہ جو وی ہوئے گا پوائنٹ the. سو ایس سمیں کھیڈ میدان دے اندر دوسرا سپر سیمی فائنل، دوناں ایہہ پوائنٹ اچھا، گل سنو میری، ایہہ فیصلہ کمیٹی دا فیصلہ، ساڈا فیصلہ نہیں ہیگا۔ کہندے ساہی the number آ پہلا جاپھی ساہی دا۔ تاڑی مارو اک واری، بندے وی سارے کہن گے۔ ایہہ کمیٹی اسرار گجر، استاد شبا جی دا فیصلہ۔ پہلا ریویو جدھر گیا فیصلہ دے دتا، دوسرا ریویو چ کہندے نمبر ریڈر دا۔ پہلا ریویو چ نمبر جاپھی دا گیا وا، دوسرے ریویو چ نمبر ریڈر دا گیا۔ ہن نہ رولا پاؤ، کوڈی شروع کرو۔ ٹھیک ہے نا؟ السلام علیکم۔ ہاں جی، مہربانی ملک صاحب، تہاڈا شکریہ۔ استاد حفیظ جی مارو وسل، پروفیسر شناور صاحب، نیاز کموکا صاحب، وسل مار دیو ذرا۔ کوڈی ذرا کیری آن کر دیو۔ بھائی ریویو چیک کرن لئی 50 بندے آ گئے یار، بندے کتے گھٹا دیو۔ بھائی بندے، بھائی اسرار، استاد شبا جی، بندے بہت ہو گئے گراؤنڈ چ۔ او بھائی تار نوں نہ چھیڑو، تہاڈی مہربانی آ، میچ ہو لین دیو۔ تار نوں کوئی بندہ نہ چھیڑے۔ تار نا، جوڑاں دی تار نہ لیایا کر۔ توں جوڑاں دی تار نہ لیا بہو، نویں لے کے جا سویرے۔ ببلا قصائی بھائی، باہر جائیں۔ چل جا، تینوں رب دا واسطہ، باہر چل جا۔ لو جی، میچ دا کریے آغاز۔ بندے ذرا باہر نکل جاؤ، بہت مہربانی۔ کبڈی پائے گا نبیل بدیشہ، نوجوان۔ رب سچے نوں کیتا یاد، ٹر پیا پٹ کھڑکا کے جٹ۔ تاڑیاں مار دیو ذرا جٹ دیاں ایتھے کری کہ روک لو جی جنھے اج روکنا۔ جٹ چلیا پالے نوں ہتھ لا کے نا۔ نمبر اک واری فیر نبیل بدیشے دا، کبڈی پائے گا ظہیر سانول۔ چل وی سوہنیا، بئی اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا ظہیر سانول منڈے دا ناں۔ ہاں، کہندا گندواں جیہا منڈے دا شریر اے۔ بئی ویکھاں گے کمالاں کردا منڈا۔ چل وی سوہنیا، باہر کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا کہ دیکھاں گے۔ جاپھی مارے چار اے، اکھاں تے رب نے سبھ نوں دتیاں۔ بئی اکھ مٹکانی جانے کوئی کوئی۔ احمد رضا شرفی، ہاں یار، ہاں پہلے پر نمبر ہو گیا، ہاں کہندے ظہیر سانول دا، نمبر ہو گیا ظہیر سانول دا۔ جی، کبڈی پاؤن واسطے چل وی مانی شیرا پا کبڈی۔ اور پہلا ہاف مکیا جو۔ لو جی، 15 پوائنٹ، ایس سمیں 129، نبی آباد دی ٹیم دے اور 13 پوائنٹ ایس سمیں 39۔ اور محبتاں دا شکریہ۔ آ ساڈے بگ پروموٹر انگلینڈ توں ملک شہری صاحب، آئی لو you ملک شہری صاحب، بے وفا بندے او تسی، بس ختم۔ اور ایس سمیں پہلے ہاف the کھیڈ کھیڈ میدان دے اندر کھیڈیا گیا اور جیہڑی ٹیم ایہناں دوناں ٹیماں چوں میچ ون کرے گی، اوہ دیالپور دی دھرتی نال فائنل مقابلہ کھیڈے گی۔ ایس سمیں ودھیا مقابلہ، دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر۔ آئی فون نال مان سمان کرنا سی نے عدنان صاحب۔ ملک عدنان جی، آئی فون نال مان سمان ہونا سی۔ گراؤنڈ ویرے آپاں کلیئر رکھنا۔ ایہہ گراؤنڈ میرا ویر کلیئر کر دیو۔ سو ودھیا ایہہ دوسرا سپر سیمی فائنل، ایہہ کبڈی دے سپر سٹاراں دے وچکار میرے ویرو کھیڈیا جا رہیا۔ ہرسا کوٹ دی پوتر دھرتی اتے سجیا پھبیا میدان اور میرے سٹیج دی زینت دربار عالیہ گدی نشین سائیں انور سرکار، جنہاں دیاں محبتاں، جنہاں دے عرس مبارک تے ماں کھیل کبڈی دیاں وڈیاں پریتاں، میرے چیف آرگنائزر جناب چوہدری مدثر گجر، جناب چوہدری مظہر اقبال صاحب اور جناب اسرار گجر، ٹیم کوچ، انجینئر سینٹر، اوہناں دے نال نال اس پنڈ دا سلگ ثبوت، دنیا کبڈی دا وڈا بلارا ملک صفدر شاد، ویلڈن زندہ باد، جنہاں نے کیتیاں پریتاں سانجھیاں۔ کبڈی کیری آن جی، کبڈی کیری آن۔ سو ودھیا مقابلہ ایس سمیں کھیڈ میدان دے اندر دوسرے ہاف دی کھیڈ شروع ہون جا رہی آ اور مبارکباد دے مستحق جناب چوہدری اسرار گجر، جناب چوہدری مظہر اقبال گجر صاحب، جناب چوہدری مدثر گجر اور ملک صفدر شاد صاحب۔ کبڈی پائے گا ایس سمیں کھیڈ میدان دے اندر ایہہ رائیاں دا پتر، اج ایہدا کوچ شہباز علی بندیشہ ایس سمیں تیار بر تیار۔ سو ودھیا دوسرا سپر سیمی فائنل، ایہہ کبڈی پان واسطے تیار بر تیار گبھرو۔ ایہہ کیہدی کبڈی استاد چھبا جی؟ سو ودھیا مقابلہ، اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد کھیڈ میدان دے اندر۔ 165 ہرسا کوٹ دی دھرتی اتے ایس سمیں تیار بر تیار ایگل آف کبڈی قیصر مغل، سانگلے دی دھرتی، چار سٹاپر مورے، اک کڑی دے اتے احمد رضا شرفی کوچ منڈے دا، شہباز علی بندیشہ، او کیتا ٹچ، پوائنٹ ایس سمیں دیکھدے آں 129 نبی آباد دی دھرتی دے حصے۔ آ گیا ریڈ پان واسطے میاں مانی کوچ منڈے دا، شہباز علی بندیشہ، سامنے چار سٹاپر، اک کڑی دے اتے رانا مہری، تیار بر تیار۔ آ صدقے، بلے بلے بلے، مارو تاڑی۔ آ پوائنٹ کہندے مانی نے اپنی ٹیم دے حصے جوڑتا۔ اور شکریہ ادا کرنے آں جناب رب نواز صاحب دا، سپیشل مرچن آباد توں ساڈا ویر لائیو تکدا پیا اے۔ چل وی ظہیر صاحب سوہنیا، ویکھاں گے گل کیویں ٹکانے لگدی اے۔ اودھروں اپلائی والا شہزادہ رب نواز اے۔ بھئی ویکھیں ذرا منڈے دی کھیڈ۔ ہاں بلے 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 کراؤندا ہویا ظہیر سانول۔ ہاں کہندے نمبر کوکے چڑھدا جاندا۔ اور صدقے جاواں، کبڈی پا گیا نبیل بندیشہ۔ چل وی نوجوانا پا کبڈی، پٹ کھڑکا کے تر پیا منڈا اک واری فیر۔ چل وی سوہنیا پا کبڈی، کہ روپ کوئی جاگیر نہیں ہوندی، ہیر وی اک دن ہیر نہیں ہوندی، شیشے ساویں میں ہی ہوناں۔ ایدھروں فیر پئی گئی کبڈی استاد منے دا، آمر شکیل بندیشہ، پنڈ رنجا جی بے منڈا پنڈ۔ آ پوائنٹ کہندے آمر شکیل بندیشے دے شیر نے اپنی ٹیم دے حصے جوڑیا۔ آ گیا ریڈ پان واسطے ایس سمیں نان سٹاپ کبڈیاں پان والا گبھرو، اک واری تاڑی مارو۔ قیصر مغل، سانگلہ ہل دی دھرتی، سامنے چار چابی، احمد رضا شرفی، پنڈ ٹھٹھہ کلیاں، حافظ آباد۔ آؤ دیکھدے آں ایہہ ڈبل ٹچ کہ امپائر دا فیصلہ اٹل ہووے گا، جیہدے ول اشارہ ہووے گا، نمبر اوہدے ول ہووے گا۔ پوائنٹ قیصر مغل دا۔ چل وی سوہنیا پا کبڈی، فیر کہندا مانی کبڈی کبڈی کردا ہویا۔ ویکھاں گے کہ گل ٹکانے لگن والی، اودھر سماں وی بیتدا جاندا۔ ہاں کہندے، سو بلے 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 کیہڑا کراؤ گا؟ سو ودھ کے ٹرائی، ٹرائی کیہڑا کردا؟ ایہہ کر گیا منڈا ٹرائی، کر گیا کڈھ کے باہر، مانی پوری کوشش۔ پوائنٹ اے، او نمبر جافی دا۔ او پوائنٹ جیہڑے نبی آباد دی دھرتی دے حصے جا جڑیا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ کبڈی کیری اور کبڈی یار، امپائر دا فیصلہ منن یوگ ہونا۔ ایہہ کوئی پلیئر امپائر دے فیصلے چیلنج نہیں کر سکدا۔ سو ودھیا مقابلہ ایس سمیں، اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد کھیڈ میدان دے اندر۔ اور ساڈے انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، لیندے پئے چس۔ اور میرے سٹیج دی زینت جناب چوہدری غفار صاحب ویلنگٹن زندہ باد، اور پیر سید انور سرکار۔ کبڈی کیری جی، پروفیسر جناب جی وسل مارو۔ سو ودھیا دوسرا سپر سیمی فائنل، ہرساں کوٹ دی پوتر دھرتی، جناب چوہدری اسرار گجر، جناب چوہدری مدر اقبال گجر، جناب چوہدری مدثر گجر، ملک صفدر شاہ دیاں محبتاں اج دے اس کبڈی کپ دے نال۔ لو جی، ٹائم آؤٹ دی منگ ایس سمیں کھیڈ میدان دے اندر ٹیم کوچ اکثر علی ٹھالا صاحب ولوں کیتی گئی آ۔ سو ودھیا مقابلہ، ایہہ درشک ویرے لیندے پئے چس کہ کپ ڈنڈاں دے زور تے جان جتے، ہتھیں عزت نہ کدی شریک دتی۔ جے کر ماڑے پلیئر توں جت جائیے، سمجھیے کسے جافی نے بھیک دتی۔ ددھ ماواں دے جان پھڑ کے اساں ددھاں نوں کدی نہیں لگن لیک دتی۔ اوہناں جتے رہے ساقی نشان حیدر، جنہاں نے موت نوں وی لیک دتی۔ کبڈی ایس سمیں پنڈ عاقل پیر صدقے ظہیر صابر، او لگئی احمد رضا شرفی، کوچ منڈے دا شہباز علی بندیشہ، پنڈ حافظ آباد، ٹھٹھہ کلیاں دی دھرتی، پکی پٹ منڈے دا استاد، او تے کردا ہے کمال۔ ایس سمیں پوائنٹ اپنی دھرتی دے کھاتے جوڑدا ہے اسرار گجر۔ اکثر تھیلے ہوراں دی ٹیم دے حصے۔ آ گیا ریڈ پاؤن واسطے عامر شکیل بندیشے دا شاگرد۔ چل وی سوہنیا، نبیل بندیشہ۔ ہاں، اگلے وارے تے منڈا فیر نبیل بندیشہ۔ بئی کبڈی کبڈی کردا ہویا جافی، فیر مورے چار لائے ہوئے آ۔ ہاں، کہندے کدی کھبی کنی، ہاں، ودھ کے ٹرائی کر گیا 2 نمبر توں منڈا اے رانا میری راجپوت، پر نمبر نبیل اپنی اک دی ہور دے پوائنٹ دا وادھا کر گیا۔ آ فیر پائے گا کبڈی قیصر مغل کھیڈ میدان دے اندر۔ ایہہ جنہاں دیاں ریڈاں پسند آ، تاڑی مارو۔ اک کنی دے اتے زید نمبردار، دوسری کنی دے اتے احمد رضا شرفی۔ کیہڑا گبھرو؟ آؤ دیکھ لگا ای کوچ منڈے دا شہباز علی بندیشہ، استاد منڈے دا پکی پٹ، پنڈ ٹھٹھہ کلیاں، میلی برجی، ٹھٹھہ کلیاں، مارے تاڑی۔ بلے بلے بلے، کہ او پوائنٹ ایگل آف کبڈی، صدقے، صدقے قیصر مغل، اک واری تاڑی مارو۔ بھا جی کی کر رہے؟ امپائراں نوں ڈسٹرب نہ کرو۔ ایہہ امپائراں نوں میرا ویر ڈسٹرب نہ کرو۔ کبڈی بھا جی یار، ڈبے تے اینج کر دے یار، ایہہ تیری مہربانی اے بھراوا یار۔ ٹوپی والے بھائی توں کر دے یار، ایہہ ڈبہ اینج میرا بھرا کر دے۔ ایہہ ریکویسٹ ای اے تہاڈے اگے یار، ترلا ای۔ بھا جی ڈبہ اینج کر دے، گھورن دے آ مینوں۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ودھیا مقابلہ، دوسرا سپر سیمی فائنل دوناں ٹیماں دے وچکار 39واں مقابلہ، 129 نبی آباد، گدا موڑ، ویل ڈن، زندہ باد، دوسرا سپر سیمی فائنل۔ کبڈی کیری آن، کبڈی کیری آن۔ یار۔ ہاں جی، کیری آن کبڈی، بڑی مہربانی، کیری آن کبڈی۔ ایہہ اوس بندے نوں ہن اوہدی ماں دی سونہہ لگے، جیہڑا ڈبہ گھماوے ایتھے رہ کے۔ ہاں جی، اوہنوں ماں دی قسم لگے جیہڑا ڈبے نوں ہتھ لاوے۔ لو جی، ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ او کہندے استاد خالق ٹولی دا شاگرد اے، ایہہ رجھانے دی دھرتی، کبڈر دا ناں میاں مانی۔ او سامنے اک کنی دے اتے مہری راجپوت اے، ایہہ پنڈ 40 ستیانہ، ملک نعیم، رانا حبیب مان کردے اس گبھرو تے۔ بلے بلے بلے، کہ سپنے اندر مینوں میرا ماہی ملیا، میں گل وچ پا لئیاں باہواں، میں ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، اوہناں ولوں جائے گا انعامی ترا رانا مہری ملک صفدر شاہ صاحب ولوں۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ، رانا مہری تیرا انعام۔ علی عباس ساؤنڈ والا بھائی گراؤنڈ چ آوے، علی عباس ساؤنڈ والا۔ مہری ببر شیرا، نام لے لیا کر آ کے جلدی ذرا اپنا۔ ایدھروں فیر کبڈی، سعید سانول، کچ چوڑی چھاتی، نکر پنیاں، سامنے زید، اک کنی تے احمد رضا شرفی۔ بلے بلے۔ آؤ دیکھ لگائی ٹھٹھا کلیاں، حافظ آباد دی دھرتی۔ اک بنے عاقل پیر، پنڈ 41 سدلڑا، بلے شرفی تے ظہیر سانول، سانڈھاں دے بھیڑ۔ آؤ تاڑی مارو، پوائنٹ عظیم چٹھے دے شاگرد چودھری اشرف، جیہدے بگ پروموٹر صدقے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ صدقے کبڈی بھائی شانے کول پلیئر the مطلب آ۔ چل وی سوہنیا نبیل بندیشیا پترا، پا کبڈی۔ ہاں، کبڈی ہندیاں دے بالکل تیار بر تیار اے نبیل بندیشا۔ ایس سمیں چار جاپھی اڈیکدے آ، ویکھاں گے کہ رستے پاؤناں دے کدی نہیں بدل ہوندے، کجیاں وچ سمندر نہیں پائے جاندے۔ سورج کدی نہیں مٹھی چ پھڑ ہوندا۔ تارے کدی نہیں عمروں لائے جاندے۔ سچے دلاں چوں کڈھنے بہت اوکھے۔ ویری کدی نہیں دلے چڑھائے جاندے۔ آؤ پوائنٹ کہندے عنبر شکیل بندیشے دے شاگردا۔ اک انک ہور، 129 نبی آباد دی دھرتی دے کھاتے۔ آ گیا ریڈ پان واسطے ایگل آف کبڈی۔ ایس سمیں سامنے علی عباس بھائی ایتھے آیا، سوڈلا علی عباس۔ پئی ہوئی کبڈی، آؤ صدقے بلے، اک دو پوائنٹ the کیتا وادھا کہ باپو ایداں نہ کر۔ کیس آؤ۔ آ تاڑی مارو اگر کوڈی دی چس آئی آ۔ ایدھروں کبڈر دا ناں میاں مانی، پاکستان آرمی۔ اک دے اُتے رانا مہری، خطرناک جاپھی، ملک نعیم مان کردا اس گبھرو دے اُتے۔ بھائی جی لین مہربانی تھلے سر تے یار، کی کر رہے آ؟ ایہہ کم درنگ۔ او بلے، بلے راجپوت، راجپوت، بلے، بلے، پوائنٹ ایس سمیں اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہے۔ اک انک ہور اکثر تھیلا، اسرار گجر دی ٹیم دے کھاتے۔ چل وی ظہیر سانول، بھائی جان لائٹ دا منہ ایدھر نوں کر دو، گراؤنڈ ول نوں گھما دو۔ بھائی جان لائٹ دا منہ گراؤنڈ ول نوں گھما دو۔ چل وی ظہیر سانول سوہنیا، پا کھا کبڈی۔ ایدھروں فیر منڈا ظہیر سانول، ریت دی بوری ورگا منڈا جسا۔ ہاں چمبڑیا منڈا، بجی کینچی تے پڑ وچ شور ہویا۔ او بلے، بلے، بلے۔ سوئیاں گھڑی دی ٹک، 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 سواہ۔ آؤ، انت سرا آ پوائنٹ، تاڑی مار دے جے میچ ودھیا لگا۔ ایہہ آ دوسرا سپر سیمی فائنل۔ پئی اے کبڈی نبیل بندیشے دی کھیڈ میدان دے اندر۔ 49 جیپ منڈے پنڈ دی دھرتی، عنبر شکیل بندیشہ، جتھے معروف جٹ ورگے، حاجی سلمان ورگے، نبیل بندیشے ورگے شیر پیدا ہوئے۔ آ پوائنٹ the کیتا وادھا۔ لو جی، 21 ایہہ نمبر ایس سمیں 39 دے اور 23 پوائنٹ 129 نبی آباد کڈا موڑ۔ جنہوں کوڈی دی چس آئی، اک واری تاڑی مارو۔ ایس سمیں 21-23 کبڈی قیصر مغل اور جپھا کہندے زید لمبڑ۔ بلے، بلے قیصر مغل تے زید۔ پوائنٹ ایس سمیں دیکھدے آ 129 نبی آباد دی دھرتی دے کھاتے۔ چل وی سوہنیا مانیا، پا کھا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ ویکھاں گے کبڈی the player بن جا، پے جے گا اتلا چبارا، کبڈی the player بن جا۔ جے زندگی دا لینا ای نظارہ، ہاں کبڈی the player بن جا، دیویں نہ کسے نوں جھوٹا لارا، کبڈی the player بن جا۔ آ بھائی چوبی، اک واری تاڑی مار دیو درشک ویرو۔ آ فیر پائے گا کبڈی پنڈ عاقل پیر، ایس سمیں گرو منڈے دا عظیم چٹھا۔ پئی گئی کبڈی ظہیر سانول، سامنے اک کری دے تے احمد رضا شرفی۔ صدقے اگر گل کریے ٹھٹھہ کلیاں دی شانی بٹ، بگی بٹ، او پر دیکھدے آں ڈبل ٹچ کہ امپائر دا فیصلہ ڈن ہووے گا، جیہدے ول اشارہ ہووے گا نمبر اوہدے ول ہووے گا۔ میرے انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ودھیا مقابلہ، استاد حفیظ گجر دی وسل کہ پوائنٹ ظہیر سانول دے حصے جا جڑیا۔ ایہہ دوسرا سپر سیمی فائنل، ہرسا کوٹ دی پوتر دھرتی، سجیا پھبیا میدان کہ مترا جہازاں نوں نہیں روڑے وجدے تے مہنگیاں نال نہیں او پہلوان رجدے۔ اڑے نہ پڑھاکو مورے ڈگری تے چوراں اگے اڑے نہ کدے جاندے سوہنیا۔ ماں دی چھاتی چوں ملدی دلیری، پیکٹاں دے ددھ کتھوں دیندے سوہنیا۔ ایس سمیں کبڈی نبیل پردیشے دی، تیار بر تیار گبھرو۔ بھائی جی، اینے ریویو نہیں ہوندے میچ چ، صرف مہربانی ذرا چیک کرو۔ ایہہ بھائی اسرار، ایہہ دوناں ٹیماں دا اک اک منڈا ایتھے بند، ریویو ایتھے آپاں دیکھ لیا کراں گے۔ اک بندہ اتے آ جاؤ۔ بھائی، اک بندہ ہی ایتھے آ جاؤ ٹی وی دے۔ بھائی اکثر، اک بندہ اپنا ایتھے بھیج دیو۔ عدنان بھائی، ایتھے ریویو چیک کرو آ کے۔ کوڈی چلن دیو، ریویو کمیٹی چیک کر رہی۔ ایہہ کبڈی پیندے، ریویو تے فیصلہ ہوئے گا۔ ایہہ جیوری جو وی دے گی، اوہ منن یوگ ہوئے گا۔ لو جی، کبڈی کیری آن۔ ایہہ آصف رندھاوا جی، کبڈی شروع کرائی آپاں۔ ایدھروں کبڈی پاؤن واسطے گبھرو تیار بر تیار کھیڈ میدان دے اندر۔ بھائی اکثر، ریویو چیک کر رہے تے کوڈی تے ہون دیو بھائی۔ مہربانی، مہربانی بھائی اکثر۔ سو ودھیا مقابلہ کھیڈ میدان دے اندر، دوناں ٹیماں دے وچکار سرے دی ٹکر، سرے دا مقابلہ کہ رب رب کردے بڈھے ہو گئے ملاں پنڈت سارے، رب دا کوئی کھوج کھرا نہیں لبھیا، سجدے کر کر ہارے۔ رب ہے تیرے اندر وسدا، وچ قرآن اشارے، بلھے شاہ رب اس نوں ملسی، جیہڑا نفس اپنے نوں مارے۔ ایس سمیں کبڈی نبیل پردیشے دی کھیڈ میدان دے اندر۔ سامنے اک ریڈ تے راجپوتاں دا پت ہے۔ ایس سمیں دیکھدے آں رانا مہری 40 والا، دیکھدے آں ملک نعیم لیندا پیا چس ہے۔ دیکھدے آں ایس سمیں کیہڑا منڈا کمانوں چھٹے تیر وانگوں اک چ وجو۔ آؤ دیکھ لگا ای راجپوت۔ عبداللہ رکشے والا 232 والا اپنے رکشے کول پہنچیا، عبداللہ 232 والا۔ ایدھروں فیر کبڈی، ایس سمیں ایگل آف کبڈی قیصر مغل۔ چل وی مغلا سوہنیا، پا کھاں کبڈی۔ ہاں، قیصر مغل دی کبڈی ہے وی۔ منڈے دی کبڈی دیکھیو۔ ہاں، منڈا تھم تھم کے کبڈی پاؤندا۔ اوہدے احمد رضا شرفی مورے ہو گیا زور برابر دا۔ ہاں، بلے بلے ہونی ایتھے، ایتھے اکھڑنے پیر، لگنے آ دھکے۔ ہاں، اگ نکلدی ہے۔ آ لوہے ورگے پٹاں اتے مارن پولی تھاپی۔ اک بنے کھڑے نیں ریڈر، اک بنے کھڑے نیں جاپھی۔ بھئی اک کبڈی مانی دی کھیڈ میدان دے اندر۔ آ سامنے چار جاپھیاں دی چین۔ آ صدقے ٹیم کوچ شانہ سیال، بلے آ جپھا مہری دا، پر پوائنٹ ایس سمیں دیکھدے آں میئیں مانی دا۔ ایس سمیں کوچ منڈے دا شہباز علی پردیشا، استاد خالق ٹونی۔ ایدھروں فیر کبڈی سعید سانول دی، ٹیم کوچ میرا ویر شانہ سیال، خابر سیال دا ویر۔ ایہہ جیہڑا پوائنٹ اگے جیہڑا ریویو لے گیا سی، اوہ ریڈر the number ہویا، ریڈر دا۔ بئی اگے جیہڑا رولا پیا سی نمبر دا، اوہ ریڈر دا ہویا۔ ایدھر فیر منڈا ظہیر سانول، احمد رضا شرفی، کہ سنگھ پھس گئے کنیاں دے۔ اوئے میں کھانی۔ ہاں، چپا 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 چرخا چلدا۔ ہاں، کہندے چپا چپا چرخا جناب چلدا۔ چوہدری عرفان اکرم وڑائچ، king of Calgary, international promoter, live ساڈے نال نال۔ بھاجی اسرار، پوائنٹ دسیو۔ ایدھروں کبڈی نبیل پردیشے دی کھیڈ میدان دے اندر، کوچ منڈے دا، استاد منڈے دا، امر شکیل پردیشا۔ آ کوچ شہباز علی پردیشا، پئی آ پردیشا دے پت دی کبڈی۔ آؤ دیکھ بجلی بورڈ دے کرنٹ وانگوں چمبڑیا۔ لو جی، 26-26 پوائنٹ، میچ برابر۔ اک واری مارو تاڑی۔ ہاں، 26، کہندے سواد آؤندا تے تاڑی مار دو۔ ہاں، چل وی سوہنیا مغل، پا کھاں کبڈی۔ ایدھر فیر منڈا قیصر مغل۔ وی بلے بلے کراؤن دے واسطے منڈا مغلاں دا۔ ہائے، ٹرائی کر گیا۔ کنی توں منڈا ٹرائی کردا، پر منڈے توں تجربہ بولدا۔ ہاں، تجربہ بولدا۔ نمبر 1 انک بند ہو گیا بئی شانے سیال دی ٹیم دا۔ آؤ کہندے اک اک پوائنٹ واسطے بھٹی جدوجہد کھیڈ میدان دے اندر پئی۔ اک کبڈی دے اتے میاں مانی، اک دے اتے رانا مہری، 26-27 پوائنٹ، اک اک پوائنٹ واسطے بھٹی جدوجہد۔ ملک صفدر شاد لیندا پیا چس، بلے آ نیاز کموکے دی وسل کہ پوائنٹ ایس سمیں مانی دا آ، 27-27 پوائنٹ۔ اک واری مارو تاڑی۔ او نمبر 27-27 برابر۔ ہاں نمبر 27، 27 برابر اے۔ ہاں پٹاکے پیندے آ، سواد آؤندا تے مارو تاڑی۔ ایہہ جیہنے 30 پہلاں کر لئے، اوہنے میچ ون کرنا۔ آ پئی ہوئی کبڈی کہندے شانی دی کھیڈ میدان دے اندر۔ آ سامنے، آ جاپھی کردا حملہ، آ دھکا مار کے باہر کڈھیا۔ آ کہندے 28، 27، آ پوائنٹ اکثر علی تھیلے دی ٹیم دے حصے، اسرار گجر دی اکیڈمی دے حصے۔ ایدھروں فیر کبڈی پائے گا آمبر شکیل پندیشے دا شاگرد۔ چل وی نبیل وندیسا، نمبر 27، 28، نمبر 27، 28۔ امرے دیکھاں گے نبیل وندیسے دی کبڈی، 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 کبڈی کردا ہویا وی جاپھی لگ گیا۔ او بلے، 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 ہائے، وجی وسلے۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا، نمبر فیر برابر اے۔ او نمبر 28، 28 برابر۔ آ جے میچ ودھیا لگا، اک واری تاڑی مار دیو، تاڑی۔ سو فال، فال، فال۔ بحث نہیں، امپائر دا فیصلہ۔ او باہر نکلو بھائی۔ او ہیلو۔ آ پھڑ آ منڈا کداں دا شرٹ پا کے خالی بساں چ منگن والا۔ او بھائی، نمبر 28، 28 برابر آ، سائیڈاں ولوں اپنیاں، بحث نہیں۔ استاد چھبا جی، اسرار گجر صاحب، فیصلہ جیہڑا اوہ کرو، مہربانی۔ ایتھے ویہلیاں نہ کھڑے ہووو ذرا ہن۔ ذرا ہل جل کے کرو بھائی، میچ بہت گرم آ، پٹاکے نکلدے، اگ نکلدی بھانبڑ۔ ہاں، کہندے بناں اگ توں دھوئیں، ہاں، بناں اگ توں دھوئیں۔ ایہنوں کہندے آ، پیراں دی مٹی نہیں چھڈنی، پیراں دی مٹی نہیں چھڈنی۔ جناب چودھری عتیق شاہ صاحب، مزہ آؤندا پیا؟ ہاں، سواد آؤندا بئی، سواد آؤندا بئی۔ جنہاں متراں نوں دوجیاں دیاں مس کالاں آؤندیاں، اوہ جا سکدے آ۔ بلے بلے ہو گئی، 28، 28 نمبر برابر اے بئی، 28، 28۔ جنے پہلے 30 کرنے آ، اوہنے میچ سپر سیمی فائنل جتنا، اوہنے فائنل چ پجنا۔ جنے بھائی سامنے تے نظر آؤندے، اسی ایہدا ریویو کی دیکھنا۔ اور انشاءاللہ جیہڑی ٹیم ون کرے گی، اس توں بعد ہوئے گا فائنل میچ۔ بھائی 30، 30 نمبر کرنے آ، 28، 28 ہو گئے آ۔ ہاں جی، 12 وج کے تے 30 منٹ وی ہو گئے آ۔ بھائی جیہنوں اگر سواد آیا دوجے سپر سیمی فائنل دا، اوہنوں قسم لگے اوہدی ماں دی، تاڑی مارو ذرا زور دے نال۔ ماں دی قسم تے وی ماردے۔ ایہناں دی ماں ہے نہیں، ایہدی مری ہوئی۔ یتیم آ۔ یتیم آ۔ بھائی، ایہہ ڈبہ ایدھر نوں کر دیو، حافظ صاحب۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہاں، اگ نکلدی پئی آ۔ ہاں، بناں اگ توں دھوئیں نکلدے آ، بناں اگ توں دھوئیں۔ میچ بھاجی آپاں شروع کرا لئیے۔ سو ودھیا دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر ہرسا کوٹ دے کبڈی کپ دا میرے ویرو کھیڈیا جا رہیا۔ اور درشک ویراں دی وڈی گنتی، کھیڈ کبڈی دے عاشق، کھیڈ کبڈی دے پریمی وڈی تعداد دے وچ ساڈے کھیڈ میدان دے نال جڑے ہوئے۔ سو ایس سمیں ایہہ سوشل میڈیا دے راہیں میرے ویرو، ایہہ کبڈی دے چینل دے راہیں میرے ویرو، دیساں ودیساں دے وچ میرے ویرو، اج ایہہ ہرسا کوٹ دا کبڈی کپ میرے ویرو لائیو کاسٹ کیتا جا رہیا۔ کبڈی دا عشق، پنجابی لہر، 4G news, HD T V, world kabaddi T V, Nankana صاحب، ایہہ یوٹیوب چینل، ایہہ جیہدے راہیں میرے ویرو اج دے خوبصورت پل ایہہ پوری دنیا دے وچ میرے ویرو پرسدھ کیتے جا رہے آ۔ آؤ وڈیاں محبتاں جناب چودھری عبدالرحمن گجر، ویل ڈن، زندہ باد، مین اونر کبڈی دا عشق۔ ہاں جی، بھائی جی وسل مار دو بھئی، جو فیصلہ امپائر دا، اوہ حتمی فیصلہ ہے، آخری فیصلہ ہے۔ ایہہ فیصلے نوں چیلنج نہیں کرنا۔ مہربانی کرو ملک صفدر صاحب، اسرار گجر نبے والا، اسرار فوجی دیالپور والا، بئی ملک نعیم، استاد فاری جی، استاد چھبا جی، اللہ رحم صاحب، چودھری شریف گجر جی، ایہہ فیصلہ کرو، خدا دا واسطہ ہن۔ سو ودھیا کھیڈ۔ بھائی مظہر اقبال، مہربانی، ذرا اگے ہوو۔ کھیڈ میدان دے اندر اج دا دوسرا سپر سیمی فائنل، ایہہ پورے سنگھ پھسے کنڈیاں دے کھیڈ۔ بابیاں بغیر بکریاں نہیں چردیاں۔ چودھری عتیق شاہ صاحب، جاؤ ذرا، مہربانی۔ اگر فاؤل آ تے فاؤل لوو۔ ساریاں دے سامنے جو ہوندا بئی اوہی نظر آؤندا۔ بابا ندیم جی۔ میچ آپاں بھا جی شروع کرا دئیے۔ ایہہ گراؤنڈ ویرے کلیئر کر دیو۔ آ رضا ویرے باہر آ جاؤ۔ ایہہ میرے آ جیہڑے ویر آ، گراؤنڈ میرا ویر کلیئر کر دیو۔ ہاں جی بھائی عتیق صاحب۔ بھائی لائن توں باہر رہنا۔ جے خالی مڑے آ تے فیر نہ کہیں کوئی مسئلہ بن گیا ایتھے۔ ایہہ لائن توں باہر رہنا ویرے، گراؤنڈ ویرے آپاں کلیئر رکھنا۔ اج دا ایہہ ودھیا دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر 165 کہندے ہرسا کور دی دھرتی اتے سجیا پھبیا میدان۔ بھائی، اس توں بعد جیہڑا فائنل ہونا اے، اوہدے وچ ہور اگ نکلنی اے، ہور بھانپڑ مچنے آ۔ ہاں، بناں اگ توں دھوئیں، ہاں، دھوئیں نکلنے آ۔ بھائی، پیراں دی مٹی نہیں چھڈنی، صرف لائن چھڈنی اگلی۔ اور ات دا وڈا سپر فائنل ہونا، گرینڈ فائنل ہونا۔ سو بڑی مہربانی، ہتھ جوڑ بینتی اے بھئی، آہ رولا ختم کرو۔ آہ لے موٹا ایویں آ جاندا، نہ ایہنوں رولے دا پتہ، نہ گل نہ بات۔ یار، مہربانی کرو ملک صاحب، ایہدا ریویو تے بندا نہیں، تے ساریاں دے سامنے ای۔ او کوئی گل نہیں۔ اچھا، میری گل سنو، باقی بندے جاؤ پراں۔ میری گل سنو، شانہ سیال میرا بھرا وا، استاد تھیلا جی، میری گل سن لو۔ ایہہ رب نوں حاضر ناظر جان کے استاد سناور صاحب، اسرار گجر تے استاد چھبا۔ جے کوئی ہور بندہ کمیٹی چ پاؤنا تے پا لو، عتیق شاہد گجر اے، ایہہ فیصلہ کرنا، رب نوں حاضر ناظر جان کے مننی پینی گل، فیر تہاڈی مرضی ہونی، جیہدے والی جائے فیصلہ۔ آہ ویکھو، ریویو ویکھو جی۔ عدنان دکھا موبائل۔ میں کہیا آپاں کوئی گل نہیں کرن دینی، سدھی سدھی گل جی۔ آہ ویکھو، باقی بندے پراں جاؤ۔ آہ میں ویکھ لو پچھے جو۔ آہ منڈے نوں دکھا دے، ایہنوں دکھا دے پہلے۔ او بھائی جاؤ۔ ہاں، ڈھول والے نوں دکھا دے، ایہنے فیصلہ کرنا۔ او بہہ جا، توں تے گھر وی نہیں کردا ادھر نوں ہو۔ جا چل جا، نہایا وی کر کے جا۔ ایہہ کمیٹی دا فیصلہ آخری ہونا، بھاویں کوئی کبڈی کھیڈے، بھاویں نہ کھیڈے۔ آہ بندے ایہہ کھلارے رب نوں حاضر ناظر جان کے، رمضان المبارک دا مہینہ اے، جیہڑی گل کرن گے آپاں کرنا وا۔ ملک نعیم جی، ٹھیک آ؟ ملک انصر صاحب، تسیں بہہ جاؤ۔ آ جاؤ، بہہ جاؤ، تسیں فیصلہ نہیں کرنا، بہہ جاؤ۔ ایویں بہہ جاؤ تسیں بھا جی۔ ڈاکٹر صاحب، بہاؤ بندہ، بندہ بہاؤ۔ ساڈے مہمانِ خصوصی چوہدری محمد رفیق گجر صاحب، چوہدری محمد رفیق ٹھیکیدار صاحب، نال نال سابق تحصیل ناظم چوہدری نبیل نبی صاحب، انشاءاللہ ساڈے سٹیج دی بندے پئے رونق، نال نال چوہدری طاہر مجید کسانہ، تھوڑی دیر تک ساڈے بنن گے سٹیج دی رونق انشاءاللہ۔ ویرے، گراؤنڈ کلیئر رکھو۔ ایہہ گراؤنڈ ویرے آپاں کلیئر کر دئیے، کوڈی شروع ہون لگی۔ جی بھائی اسرار۔ بھائی جی، ساڈے لئی دوویں ٹیماں اکو جیہیاں اور اسیں امانی کرانی اپنی سمجھ نال فیصلہ کیتا اے ریڈر the number. لو جی، ایہہ فیصلہ کمیٹی نے فیصلہ کیتا، نمبر کبڈر دا، کوڈی شروع کرو۔ بس جی، اللہ سوہنے دے حوالے۔ میں پہلاں گل کیتی آ، امانی کرانی، اوہناں نے فیصلہ کیتا، میں نہیں کیتا، نہ ہی کرنا اپنے کول۔ آہ جیہڑے کہ بندے بنے نیں، اوہناں نے فیصلہ کیتا کہ نمبر کبڈر دے کھاتے۔ مسٹیک ہو جانا کہندے کوئی بہت وڈی گل نہیں، ریویو ویکھیا گیا، باقی اللہ سوہنے دے حوالے۔ لو جی، کبڈی شروع ہون لگی، اک واری مارو تاڑی۔ ایہہ مالا پھڑاؤ جی۔ رانا، انج نہیں کری دا ہوندا یار۔ کبڈی آپاں بھا جی شروع کریے۔ استاد حفیظ جی، وسل مارو گے تے میچ شروع ہونا۔ ایہہ وسلاں مارو دو چار۔ سو ودھیا مقابلہ ایس سمیں کھیڈ میدان دے اندر کھیڈیا جا رہیا، دوسرا سپر سیمی فائنل، 39 ورسز 129 نبی آباد کدہ موڑ۔ اور میرے چیف گیسٹ چند لمحات توں بعد بن گے میرے سٹیج دی زینت جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، جناب چوہدری نبیل صاحب ویلڈر زندہ باد، اور جناب چوہدری نبیل نبی صاحب، اور جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب میرے اج دے چیف گیسٹ۔ سو ودھیا مقابلہ ایس سمیں کھیڈ میدان دے اندر دوناں ٹیماں دے وچکار میرے ویرو کھیڈیا جا رہیا کہ کسے کول نہیں کوٹھا سون جوگا، کوئی ڈنگراں دے لینٹر پائی پھردا، کوئی سائیکل وی لوے بیاج اتے، کوئی کاراں تے کتے بٹھائی پھردا، کوئی مچھراں نوں ماردا سوں جاندا، کوئی چوچیاں نوں جنریٹر لائی پھردا، کوئی کوڑے دے ڈھیر وچوں روٹی لبھے، کوئی بچیاں نوں پیزے برگر کھوائی پھردا۔ کسے نوں پتہ نہیں دولتاں کنیاں نیں، کوئی دیہاڑی کر کے ڈنگ ٹپائی پھردا، کوئی رنگ برنگیاں پوشاکاں پاندا، کوئی ننگا رہ کے زندگی چلائی پھردا۔ رانا مادھو، چڈیاں لبھدیاں نیں اوس مالک نوں، جیہڑا ساری کھیڈ رچائی پھردا۔ ایس سمیں جتھے جتھے پنجابی وسدے آ، دیساں ودیساں دے وچ میرے ویرو، کبڈی دے عشق دے راہی پنجابی لہر، یوٹیوب the channel Nankana Sahib, world kabaddi T V, 4G news, HD T V دے راہی میرے ویرو۔ او بھائی، بندے باہر کرو، ایہہ کیہڑی گل اے؟ کدھر منہ چکیا؟ او بھائی، باہر ہو جاؤ گراؤنڈوں، میچ ہون ڈیا یار، ایہہ کیہڑی گل اے؟ اور نواں لاہور سپورٹس یوٹیوب چینل، جیہدے اونر جناب چوہدری احمد گجر عثمان مہر، اوہ وی لائیو کاسٹ کر رہے، ویل ڈن، زندہ باد مہر عثمان صاحب۔ بھا جی، گراؤنڈ آپاں کلیئر کریے۔ سو ودھیا مقابلہ کھیڈ میدان دے اندر، دوسرا سپر سیمی فائنل اور زیر اہتمام اتحاد کبڈی کمیٹی ستیانہ، ویل ڈن، زندہ باد۔ ایہہ چاند، ایہہ تیرے واسطے 1 من بدام ہون گے چاند۔ ببر شیرا، جناب چوہدری مفید صفدر گجر صاحب، حال مقیم دبئی، جناب یاسر پاشا صاحب، راغب گجر اور جناب شیر سلیم صاحب پاکستان بیکری والے، جنہاں ولوں 5 کلو دیسی گھیو دتا جانا اور ٹل کلیار ولوں ایہہ کہندے نقد کیش رانے چاند نوں 10,000 دتا جانا۔ صدقے ٹل کلیار۔ اور ساڈے اج دے مکھ مہمان جناب چوہدری نبیل نبی صاحب، ویلکم، جی آیاں نوں جی۔ چوہدری رفیق ٹھیکیدار صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں جی، ویلکم، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا۔ ساڈے پریاں دے پردھان، ساڈے اچیچے پروہنے جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، چوہدری نبیل نبی صاحب، ویلکم، جی آیاں نوں جی، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا۔ ساڈے اس علاقے دا مان، ساڈے اس علاقے دی شان، ہر چنگے بھلے کم دے وچ اگاں پیر پٹن والے ساڈے شیر، ساڈے بڑے سٹیج دی زینت اے، جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، چوہدری نبیل نبی صاحب۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں اپنی تشریف آوری یقینی بناندے ہاں میرے سٹیج دے وی آئی پی گلدستے دے وچ کرن گے اضافہ جناب چوہدری نبیل نبی صاحب، جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب اور دیگر اوہناں دے ہمراہ ساڈے آئے ہوئے مہمان۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم جناب چوہدری نبیل نبی صاحب، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال نال جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، ویل ڈن، زندہ باد۔ لو جی، 29 پوائنٹ 39 ستیانہ اور 27 پوائنٹ نبی آباد، 2 منٹ ٹائم آ۔ اک کوڈی گدا موڑ والے کوڈی پاؤ۔ ویل ڈن، زندہ باد جناب چوہدری نبیل نبی صاحب، ست بسم اللہ جی جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، ست بسم اللہ جی آیاں نوں کہ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ جناب چوہدری نبیل نبی صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، ایس سمیں میرے چیف گیسٹ کہ تیری خوشبو، تیری مسکان، مہک تیرے پھلاں دی، ایسی تیسی کر دیندی اے پھلاں دی۔ جناب چوہدری نبیل نبی صاحب، اوہناں دے نال جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، ویل ڈن، زندہ باد۔ ہیلو، اور بہت شکریہ ادا کردے آں ساڈی پرت دے پردھان نبیل نبی صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ نال جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب۔ اور اج دے ساڈے پریاں دے پردھان، ساڈے چیچے پروہنے بنے جناب چوہدری نبیل نبی صاحب، ست بسم اللہ جی آیاں نوں جی۔ چوہدری رفیق ٹھیکیدار صاحب، ست بسم اللہ جی آیاں نوں جی، ویلکم، خوش آمدید۔ ہیلو، ڈھول والیو، او ٹیم دا میچ کرانا سی۔ ہیلو، کی کرنا بھائی؟ ہیلو، آ ڈھول آ بھائی۔ او چیز لڑ گئی آ تہانوں۔ بند کر دے یار۔ نیانے تے بھاجی اسیں اوہدی امی آں۔ لبھی جان دے۔ بڑی گل۔ آ ڈھول والے بند کر دے یار، کی کر رہے تسیں یار؟ اودھر آخری کال آ، گدا موڑ والے کوڈی پاؤ۔ اور میرے چیف گیسٹ جناب چوہدری نبیل نبی صاحب، میرے سٹیج دے زینت جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ جی آیاں نوں کہ تساں پیر سلکھنے پائے نیں۔ کی رکھاں میں سجنا موہرے موہرے پچھوں آئے نیں جناب چوہدری نبیل نبی صاحب، جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، انتظامیہ کمیٹی ولوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ آ ڈھول والیو، تہاڈی امی دا واسطہ، بند کر دیو ڈھول۔ ہیلو، او بھائی گٹ والے، بند کر دے یار، کی کر رہیا توں؟ او میں بھائی کوڈی اسیں کرانی، بندے باہر کڈھنے، ہٹدے نئیں تسیں۔ ایہہ تسیں ہٹ کے وی چلنا، اوتھے وی ہٹنا نئیں مینوں لگدا۔ مہربانی اے تہاڈی یار، بند کر دیو، انعام تسیں لے لیا، میرا بھرا اودھر چلو۔ بھاجی، گراؤنڈ خالی کرو، مہربانی اے، سٹیج خالی کر دیو۔ اور اک واری ست بسم اللہ جی آیاں نوں جی جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، ویلکم، خوش آمدید۔ جناب چوہدری نبیل نبی صاحب، ست بسم اللہ جی آیاں نوں جی، ویلکم، خوش آمدید۔ ساڈے اج دے جج دے لاڑے، ساڈے پریاں دے پردھان، ساڈے چیچے پروہنے، ہر چنگے بھلے کم دے وچ جگہ پیر پٹن والے ساڈے شیر، ساڈی بنی سٹیج دی زینت، جناب چوہدری نبیل نبی صاحب، چوہدری رفیق ٹھیکیدار صاحب۔ آ گراؤنڈ یار کلیئر کر دئیے آپاں، انتظامیہ کمیٹی جناب چوہدری مدر اقبال صاحب، گراؤنڈ کلیئر کرائیے۔ ایہہ بھائی اسرار، جو وی فیصلہ سانوں دسو۔ ایہہ گراؤنڈ آپاں کلیئر کریے۔ آ درشک ویرے باہر آ جاؤ۔ اور اک واری فیر چیچا تے وڈا مان کردے آں، چاء کردے آں، پوری کمیٹی ولوں، پورے ہرسا کوٹ ولوں، جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب دا، جناب چوہدری نبیل نبی صاحب دا، ست بسم اللہ جی آیاں نوں جی، کہ چوہدری صاحب کہ تسیں صبح سویر دی وا ورگے، ساڈے گھر نوں جاندی راہ ورگے، اسیں تہانوں بھلیے تے کیویں بھلیے، ساڈی آؤندی جاندی ساہ ورگے۔ آ پت تھلے اتر، تھلے اتر، تھلے اتر، تھلے اتر۔ آ بندے باہر نکل جاؤ بھائی گراؤنڈ چوں، بندے باہر نکل جاؤ۔ اور بہت شکریہ ادا کردے آں رفیق ٹھیکیدار صاحب، بہت شکریہ ادا کردے آں ساڈے خصوصی مہمان، نال جناب نبیل نبی صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ نال ساڈے انتہائی محترم جناب۔ اور بندے بھائی گراؤنڈ چوں باہر نکل جاؤ، بندے باہر نکل جاؤ۔ اور بہت شکریہ ادا کردے نیں ٹھیکیدار۔ بھائی گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ خالی کر دیو، بڑی مہربانی۔ اور اک واری فیر اسیں اچیچا مہماناں دا وڈا دھن واد، وڈا شکریہ ادا کرنے آں۔ جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، چوہدری نبیل نبی صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں جی، پیر سنکھڑے پائے نیں۔ کی رکھاں پروہنیاں اگے، پروہنے ورھیاں بعد ای آئے نیں۔ پچھوں آئے نیں۔ نبیل نبی صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ جناب رفیق ٹھیکیدار صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویل ڈن، زندہ باد۔ میری پرہ دے پردھان، میری اج دی جنج دے لالے، ساڈے اج دے خصوصی مہمان، بہت بہت شکریہ ادا کردے آں۔ رفیق ٹھیکیدار، ست بسم اللہ، جی آیاں نوں۔ نال جناب نبیل نبی صاحب، بہت بہت شکریہ۔ بھائی جان، سپیکر تے ہتھ چک کے نا تے ایدھر نوں کر دے منہ، ایدھر نوں۔ ہور کر دے۔ آہ حافظاں نوں کر۔ اور شکریہ ادا کرنے آں جناب ساڈے اچیچے مہمان، اچیچے پروہنے، ساڈے سدے تے ساڈی کال دی، ساڈے سٹیج دی زینت بنے جناب چوہدری نبیل نبی صاحب، اور ایہناں دے نال نال جناب چوہدری رفیق ٹھیکیدار، علاقے دا مان، علاقے دی جانی پہچانی شخصیت اے۔ جدوں وی کہندے سپورٹس دے ایونٹ ہوندے آ، جدوں وی ببر شیراں نوں بلایا، پج کے آؤندے آ، پج کے آؤندے آ۔ سو ست بسم اللہ، جی آیاں نوں جی، ویلکم، خوش آمدید۔ اور بہت شکریہ ادا کردے جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، بھرپور طور تے کبڈی نال سانجھ کیتی، گراؤنڈ نال پیار کیتا، مٹی نال محبت کیتی، بہت شکریہ۔ نبیل نبی صاحب، بہت شکریہ ادا کردے آں کہ تسیں آئے تے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے۔ اج ڈھول خوشی دے وج گئے نیں، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ بھائی جان، گراؤنڈ خالی کر دیو، مہربانی۔ ملک نعیم صاحب، عتیق شاہ صاحب، ہو گیا فیصلہ؟ کون کی ہویا؟ فائنل دیاں ٹیماں، بھائی، فائنل دیاں دوویں ٹیماں، استاد چھبا جی، فائنل دیاں دوویں ٹیماں بلاؤ گراؤنڈے، مہربانی۔ آ جاؤ جی، دیالپور دی ٹیم آ جائے گراؤنڈ دے وچ۔ فائنل مقابلہ، فائنل ٹکر بالکل تیار بر تیار۔ پٹاکے لگے جو پین، دھن دھن لگے جو ہون۔ زندہ باد، زندہ باد۔ آ جاؤ جی، فائنل دیاں ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ۔ بھائی جی، فائنل دیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ اور اک واری فیر اسیں چاء کرنے آں ساڈے مہماناں دا، جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، اچیچے طور تے وڈا دھن واد، وڈا شکریہ ادا کرنے آں۔ جناب چوہدری نبیل نبی صاحب دا شکریہ ادا کرنے آں کہ ساڈے سدے تے ساڈی کال تے ساڈے گراؤنڈ دی زینت بنے۔ ست بسم اللہ، جی آیاں جی، ویلکم، خوش آمدید۔ اور جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب ولوں ساڈے تناں کمنٹیٹراں واسطے بھائی 6000 روپیہ سکہ راج وقت حکومت پاکستان۔ اور بہت شکریہ ادا کردے آں نبیل نبی صاحب، بہت شکریہ ادا کردے آں، ساڈے واسطے محبت آئی۔ نال جنابے بہت شکریہ ادا کردے آں رفیق ٹھیکیدار صاحب، بہت شکریہ۔ ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ، بہت مہربانی آ۔ فائنل دیاں ٹیماں آ جاؤ۔ آ جاؤ بھائی، ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ فائنل دیاں۔ اور بہت شکریہ ادا کردے ملک عدنان صاحب، کبڈی دی چس لیندے پئے، زندہ باد۔ فوجی سراج صاحب، بہت شکریہ۔ آ جاؤ ذرا، فائنل دیاں ٹیماں آ جاؤ۔ اور چوہدری اور جناب چوہدری آفتاب کٹاریا صاحب، ست بسم اللہ، جی آیاں جی، ویلکم، خوش آمدید، آفتاب کٹاریا۔ اور چوہدری عمران گجر صاحب، تہاڈا وی اچیچا طور تے شکریہ ادا کرنے آں۔ چوہدری عمران گجر صاحب، ویلکم، جی آیاں نوں جی، خوش آمدید۔ استاد شریف صاحب، استاد چھبا جی، اسرار گجر جی، کی مسئلہ اے؟ فائنل شروع کریے؟ بسم اللہ جی، آؤ ٹیماں آؤ، اللہ دا ناں۔ کیہڑی کیہڑی ٹیم؟ گدا بوہڑ، ستیانہ، گدا بوہڑ، گدا بوہڑ، دیالپور تے ستیانہ۔ ٹھیک ہے جی۔ دیالپور تے ستیانہ، ذرا اوہ فائنل مقابلہ انشاءاللہ تھوڑی دیر تک۔ بئی فائنل واسطے دوہیں ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ ستیانہ درویش کبڈی کلب اور دیالپور، استاد شریف گجر صاحب دیالپور دی ٹیم لے کے، اکثر علی تھیلا جی۔ بئی اپنیاں دوہیں ٹیماں ذرا فائنل دیاں گراؤنڈے آ جاؤ۔ فائنل بہت وڈا ہونا ہے۔ دوواں پاسے پاکستان دے چوٹی دے، اک پاسے احمد رضا شرفی، بئی دوجے پاسے علی لاہوریا۔ بئی دوواں پاسے سان بھڑنے آ۔ ہاں، کہندے پہاڑاں چ پہاڑ وجنے آ، ہاتھیاں دے کول ہونے آ، اگ نکلنی اے، ہاں، بھانبڑ مچنے آ، بغیر اگ توں دھوئیں نکلنے آ۔ ہاں بھائی مدثر راضی اے، بھائی فائنل تے راضی اے۔ اور آفتاب کٹاریا صاحب، بھئی تہاڈا اچیچا طور تے وڈا شکریہ ادا کرنے آں۔ محمد ابراہیم مجید، طاہر مجید دا نورِ چشم، کٹاریاں، ابراہیم، ذرا رابطہ کریں ببر شیر میرے نال، ابراہیم۔ آؤ جی، فائنل مقابلے والیاں دونے اکیڈمیاں گراؤنڈے آ جاؤ۔ ستیانہ بامقابلہ دیالپور، فائنل ٹکر، فائنل مقابلہ ہرسا کوٹ دے کبڈی کپ دا۔ اور میں اپنے پنجابی ویراں نوں پنجاب دے کلچر تے اور پنجاب دے ورثے تے اک نظم سناؤن جا رہیا کہ جیہڑا کلچر ساڈے کول کھوہ لیا گیا۔ ایہہ ٹیماں گراؤنڈے آؤ۔ کہ ستیاں میں رہنا تے ماں نے جگانا، سورج کدی واہوا سیکا وی لانا۔ اٹھ کے سکولاں دی کرنی تیاری، کدی چھٹی ادھی تے کدی ہونی ساری۔ او لکڑ دی پھٹی نہ بستے چ پینی، او کاچی دی ڈھیلی وی چیتے نہ رہنی۔ کالی سیاہی جاں ہٹی توں لینی، یاراں دی پھکی تے کوڑی وی سہنی۔ ٹاٹاں تے بہنا جا کے سکولے، او قلماں نہ رہیاں، او دواتاں نہ رہیاں، او گلاں نہ رہیاں، او باتاں نہ رہیاں۔ روٹی تندوری تے مکھن دے پیڑے، لسی دا چھنا وی ہوندا سی نیڑے۔ مکئیاں جواراں نوں کھانا تے جینا، مٹھل دا آٹا کھراساں تے پیہنا۔ ددھ سی ودھیرے تے ددھاں نے کرنا، اکھلی دے وچ اودوں جنساں نوں چھڑنا۔ چلھے دے کول اودوں بہندے سی سارے، بہتے سی کامے تھوڑے نقارے۔ اج دے زمانے دے چلھے پئے پھٹدے، او چلھے نہ رہ گئے، او پراتاں نہ رہیاں، او گلاں نہ رہیاں، او باتاں نہ رہیاں۔ گھوڑی تے بہنا تے میلے نوں جانا، روپئیے دا جا کے دوانا وی کھانا۔ دینی چبانی پنگھوڑے تے بہنا، اتے وی جانا تے تھلے وی آنا۔ شکر دے شربت دی پینی گلاسی، سستی نہ رہنی نہ آؤنی اباسی۔ کوڈی جے ہونی تے چاواں نے چڑھنا، اک اگے نسنا تے دوجے نے پھڑنا۔ پا کے لنگوٹے جواناں نے گھلنا، نظارہ او سارا چھیتی نہ بھلنا۔ اج دے زمانے دے میلے نیں وکھرے، او میلے نہ رہ گئے، او سوغاتاں نہ رہیاں، او گلاں نہ رہیاں، او باتاں نہ رہیاں۔ سراں اتے پگاں بنھدے سی اودوں، وڈیاں دی چھوٹے مندے سی اودوں۔ سبھاگے تے مگدر چکدے سی اودوں، دشمن نوں دس کے تے مکدے سی اودوں۔ رتی ہنیری نے قتلاں تے چڑھنا، ہنیری نوں تکنا تے اندری پئے وڑنا۔ سرگی نوں اٹھدی سی دنیا وی ساری، نیندر دی سی تھوڑی خماری۔ ورلی تے بانجی آندی سی لاری، ٹر ٹر کے جاندی سی بہتی سواری۔ جے ٹریا قدیمی تے ٹریا ہی جاندا، او پیڑے نہ رہ گئے، او باتاں نہ رہیاں۔ نہ خوشیاں نہ چاواں دے ٹولے رہے نیں، رہ گئے تے سجناں دے اولے رہے نیں۔ اوہنے وسوں کیتی شریکاں دے گھر وچ، ساڈے بوہے کھولے دے کھولے رہے نیں۔ کتھے گئی ساڈی پنجابن جیہی رہتل، نہ ماہیے نہ ٹپے نہ ڈھولے رہے نیں۔ کیویں بالڑی اگ دی پرچاوے دل نوں، نہ گڈیاں نہ شٹاپو نہ پٹولے رہے نیں۔ ملن دیاں رتاں پرت گئیاں قیصر، نہ کونجاں رہیاں نہ ممولے رہے نیں۔ آؤ جی فائنل والیاں ٹیماں، اکثر تھیلا جی، اسرار گجر جی، 5 منٹ دا سماں، استاد شریف جی لیاؤ ٹیم۔ بائی جی، 5 منٹ the time آ۔ بھائی شریف، ہن تہاڈی ٹیم تے پہلاں ریلیکس سیگی، ذرا مہربانی کرو گراؤنڈ چ آ جاؤ، اس طرح نہ کرو، ٹائم بہت ہو گیا۔ بابا جی وی ناراض ہون ڈئے نیں، مہمانِ خصوصی تشریف فرما نیں، آہ فیر زیادتی والی گل آ۔ استاد تھیلا جی، مہربانی کرو، ٹیم گراؤنڈ چ آ جائے، بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. سر جی، 5-4 منٹ the time آ، نہیں تے فیر تسیں سانوں کہیو نا کہ پتا نہیں زیادتی کر دیندے نیں۔ آپاں ایداں نہیں چاہندے، مہربانی کرو، ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، بہت شکریہ۔ بائی جی، ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ اور اک واری فیر اسیں شکریہ ادا کرنا جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب دا، جناب چوہدری نبیل نبی صاحب دا۔ جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، کہ عمر ہوئی 10، کھان دا پے گیا چس، عمر ہوئی 20، ویاہ دی لگی لیہہ، عمر ہوئی 30، کم نوں دیندا اے 20، عمر ہوئی 40، گل چ پے گئی کماں دی پیالی، عمر ہوئی 50، ایدھر نوں آ تے ایدھر نوں جا، عمر ہوئی 60، جیویں کوہلو چوں پھردی لٹھ، عمر ہوئی 70، بابا گندا کتر بتر، عمر ہوئی 80، منگے ددھ تے ملدی لسی، عمر ہوئی 90، مونہوں گل کوئی نہ پھبے، عمر ہوئی 100، کہندا بابا توں رہو تے بھاویں نہ رہو، توں تے پرمٹ ہی لے کے آ گیا۔ سو اک واری فیر شکریہ ادا کرنے آں۔ بائی جی، ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ اور ودھیا فائنل میرے ویرو تھوڑی دیر توں بعد کھیڈے جانا۔ جناب چوہدری فہد گجر، جناب چوہدری عتیق شہاب گجر، صدر کبڈی فیڈریشن سمندری، محبتاں دا شکریہ۔ مین ممبر اتفاق کبڈی کمیٹی سمندری، میرے کھیڈ میدان دی زینت۔ اور آصف رندھاوا صاحب، ویل ڈن، زندہ باد۔ پاکستان آرمی، غلام خان پٹھان، ویل ڈن، زندہ باد۔ اور اتحاد کبڈی کمیٹی ستیانہ، مبارکباد دی مستحق ڈاٹ شائمن، جناب ملک نعیم صاحب، شانہ سیال صاحب، اوہناں دے نال نال استاد شریف صاحب، اکثر علی تھیلا صاحب، اوہناں دے نال نال دیگر ممبر استاد شبہ صاحب، جنہاں دیاں محبتاں، جنہاں دیاں پریتاں، جنہاں دا پیار۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے جلد توں جلد۔ سو ودھیا مقابلہ میرے ویرو کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر کہ بچپن دے اوہ یار پرانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں کہ نویں رواجاں دے وچ وڑ کے منڈے بھاویں بھل گئے نیں، ماں نوں پت دے سہرے گانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں کہ 150 نال بھاویں اج دیہاڑی لنگھدی نہیں، پیو توں لینے وڈے آنے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں کہ بچیاں کولوں سلیٹ تے پھٹی اج استادا کھوہ لئی اے، سانوں پھٹیاں قلماں کاہنے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں کہ دوات کسے کول نہ ہونی تے اوہنوں ٹوبے دے لینے، ٹوبیاں توں فیر دینے چانے اج وی چیتے آندے نیں کہ محلے دیاں سب کڑیاں منڈے رل مل جو جو کھیڈدے ساں کھیڈاں، سٹاپو دے اوہ خانے کئی کاراں کوٹھیاں دے وچ وڑ گئے نیں، ندیم نوں پگاں والے دانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ ہاں جی، اج وی چیتے آؤندے نیں اوہ سمیں پرانے، اج وی چیتے آؤندے نیں۔ اوہ کہندے نا کہ چوہدری رفیق صاحب، کہ ویکھ کے رنگ مست نظاریاں دے، ویکھ کے رنگ مست نظاریاں دے، چہرے آؤندے نیں یاد پیاریاں دے۔ کدوں کول ایہہ چیز پرائی رہندی، مان کری نہ ساہواں ادھاریاں تے۔ تے عشق چڑھاؤندا کدی سولیاں تے، کدی چیردا اے تھلے آریاں دے۔ اوہ سکھ دی نیندے بڑے سوندے، جیہڑے واسی نیں کچیاں ڈھاریاں دے۔ تے آئیاں تقدیراں دا ٹلنا اوکھا، لکھ پڑھ لے علم ستاریاں دے۔ جیویں عشق ہوریں وٹا مار دیندے، بھاویں حافظ ہون 30 سپاریاں دے، بھاویں حافظ ہون 30 سپاریاں دے۔ بائی جی، ٹیماں فائنل والیاں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ بائی گلین فرانے، وڈا فائنل، انت the final, دوواں پاسے ملک پاکستان دے چوٹی دے پلیئر۔ بئی اک پاسے ہاں کہندے علی لاہوریا، دوجے پاسے احمد رضا شرفی۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے آؤ۔ انشاءاللہ چند لمحات توں بعد ودھیا سپر فائنل مقابلہ کھیڈ میدان دے اندر کھیڈیا جانا۔ ہرسا کوٹ دی پوتر دھرتی، میرے چیف آرگنائزر جناب اسرار گجر، جناب چوہدری مظہر اقبال صاحب اور اوہناں دے نال نال اس پنڈ دا سلاک سپوت، دنیا کبڈی دے وچ بہت بڑا نام جناب ملک صفدر شاد سیواکار، کبڈی کمنٹر اور میرے انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ، king of Calgary, well done, زندہ باد۔ جناب چوہدری بلال اسلم گل، کبڈی دا پردھان، جیہدیاں محبتاں منٹو نمبردار، شیرا براڑ اور جناب انٹرنیشنل پروموٹر جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، حاجی خورشید عالم سندھو صاحب، اوہناں دیاں سانجھاں نال نال۔ اور شکریہ ادا کرنے جناب دھیرا تخت پوریا اور چوہدری عامر ورک۔ سو وڈا دھنواد، شکریہ ادا کرنے ایہناں ویراں دا وی کہ جیہڑے کبڈی دے پروموٹر اے، جیویں عاطف یعقوب چیمہ صاحب، بیلجیم والے ساڈے ویر بھائی، کبڈی دے وڈے سانبھو، اوہناں دا وی وڈا دھنواد کردے آں۔ آ جناب بلال اسلم گل بھائی، ایس سمیں کہندے کبڈی دا وڈا پروموٹر وی اور وڈا ایس ٹائم کہندے کپتان آ، S time Royal king USA دا بھائی، اوہدا وی وڈا دھنواد کردے آں جناب بلال اسلم گل، عادل اسلم گل، اور ایہناں دے نال نال جناب رانا علی شان، شبا تھیاڑا جی، ہرمن تھیاڑا جی، جونیئر تھیاڑا جی۔ سو بڑی مہربانی جناب، محبتاں دا شکریہ۔ ہیلو۔ اور بھرپور طور تے شکریہ ادا کردے ستیانہ اتحاد کمیٹی، بھرپور طور تے موڈھا جوڑیا جناب دھیرا تخت پوریا صاحب جی، بہت شکریہ ادا کردے کینیڈا والے شہزادے، بھرپور طور تے شکریہ ادا کردے گرچرن کولیا صاحب، بہت شکریہ ادا کردے کبڈی نال سانجھ کیتی۔ چوہدری تجمل گجر صاحب فرانس والے، بہت شکریہ ادا کردے آں۔ نال نال جناب ملک فہد وان صاحب UK والے، بھرپور طور تے موڈھا جوڑیا ستیانہ اتحاد کبڈی کمیٹی نال۔ اسرار گجر دے گوڑھے متر، ایہناں دی محبت دا وی انتہائی شکریہ ادا کردے آں کہ کبڈی نال سانجھ کیتی، کبڈی نال موڈھا لایا۔ ہاں جی، ملک انصر صاحب، please come to here. Excuse me. اور نال نال جناب چوہدری عامر ورک صاحب UK والے، بہت شکریہ ادا کردے چوہدری انصر ورک صاحب، بہت شکریہ۔ ملک صاحب، لے آؤ ٹیماں، ہن تاں ادھا گھنٹہ ہو گیا۔ ایہہ کیہڑی گل اے یار؟ بندیاں نے جانا وی اے، لوک جدوں چل جان گے اودوں میچ کرواؤنا تسیں۔ انج نہ کریا کرو، زیادتی نہ کریا کرو یار۔ آ جاؤ جی، ذرا ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، بہت مہربانی۔ ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ، بہت مہربانی۔ بھائی، فائنل دیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ، خدا دا ناں ای۔ درویش کبڈی کلب 39 چک بمقابلہ 165 دیالپور۔ بھائی چوہدری لطیف صاحب، لطیف کاٹھا جی، مہربانی، آ جاؤ ذرا۔ آ جاؤ جی، ذرا ٹیماں گراؤنڈ چ آ جاؤ جی، کہ اج ہونا جوڑ کبڈی دا، نہیں ہے کوئی توڑ کبڈی دا۔ کی موج بہاراں ہوندیاں نیں، جتاں تے ہاراں ہوندیاں نیں۔ نالے گل ہے ساڈیاں بختاں دی، ایہہ دھرتی صوفیاں بھگتاں دی۔ ایتھے دلے مرزے رانجھے نیں، ایہہ دیس پنجاب دے سانجھے نیں۔ نانک تے بلھا وسدے نیں، ایتھے دکھڑے کھڑ کھڑ ہسدے نیں۔ نالے اسیں منن والے بلھے دے، سانوں توڑ نبھاؤنی آؤندی اے۔ اسیں وارث شاہ دے دیوانے، جیہنوں اج تائیں دنیا گاؤندی اے۔ اج ہونا جوڑ کبڈی دا، نہیں ہے کوئی توڑ کبڈی دا۔ فائنل مقابلہ، فائنل ٹکر بالکل تیار بر تیار۔ ہاں جی، فائنل مقابلہ ہنے تھوڑی دیر توں بعد شروع ہون لگا اے۔ اور یقین کرو، اسیں ایہناں پروہنیاں دا چاء کردے آں کہ رات دے بھئی 1 وج چلا کہ ساڈے پروہنے وی ایہہ فائنل دیکھن لئی پجے آ۔ یقین کر، ایداں دے پروہنے وی کرماں والیاں نوں ملدے آ، بھاگاں والیاں نوں ایداں دے پروہنے ملدے آ کہ جیہڑا اینا ویٹ کرن ڈئے آ ایہہ فائنل میچ دا۔ سو بڑی مہربانی جناب، شکریہ ادا کرنے آں جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب اور چوہدری نبیل نبی صاحب دا کہ جنہاں نے اپنا قیمتی ٹائم کڈھ کے ساڈے اس ٹورنامنٹ دی رونق نوں دوبالا کیتا۔ سو ویل ڈن، زندہ باد، بڑی مہربانی جی۔ ہن ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ جناب چوہدری عمران گجر صاحب، تہاڈا وی اچیچے طور تے شکریہ ادا کرنے آں، مہربانی۔ بئی جی ہن فائنل دیاں دوویں ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی کرو۔ ہیلو، اور بہت شکریہ ادا کردے آں اک واری فیر ساڈے انتہائی محترم جناب میرے اسٹیج دے اپر تشریف فرما جناب نبیل نبی صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ رفیق ٹھیکیدار صاحب، بھرپور طور تے شکریہ ادا کردے آں کہ کبڈی نال محبت کیتی، کہ تسیں صبح دی صاف ہوا ورگے، ساڈے پنڈ نوں جاندی راہ ورگے، تہانوں بھلیے وی تے کنج بھلیے، تسیں آؤندی جاندی ساہ ورگے۔ چوہدری عزیر گجر صاحب، چک نمبر 165 دیالپور، بہت شکریہ، زندہ باد۔ اور حاجی مشتاق گجر صاحب، چک نمبر 176 کسبے پیلے گجراں، احمد قصائی صاحب، چک نمبر 165 ہرسا کوٹ، بہت شکریہ ادا کردے آں۔ ویل ڈن، زندہ باد۔ چوہدری مطہر گجر صاحب، چوہدری مظفر گجر، بہت شکریہ ادا کردے آں۔ ٹیماں ذرا گراؤنڈ اپڑ جو، فائنل مقابلہ، فائنل ٹکر بالکل تیار بر تیار۔ دیالپور کبڈی کلب، استاد لطیف کاٹھا ٹیم لے کے ذرا گراؤنڈ اپڑ جے۔ استاد محمد شریف گجر اور تھاپڑا دیندے آ رانا علی عباس صاحب، چک نمبر 123 کسبے سدھو پورا، نال آ چوہدری بلال اکرم گجر صاحب سپین والے، بہت شکریہ ادا کردے آں کہ محبت کردے دیالپور دی ٹیم نال، سانجھ رکھدے آ، کبڈی نوں پروموٹ کردے آ، بہت شکریہ۔ آ جا اراں، کدھر صاحب؟ او آ جا یار، نہ جائیں۔ آ جاؤ بھائی، فائنل دیاں ٹیماں گراؤنڈ چ آ جان، بہت مہربانی۔ فائنل دیاں ٹیماں گراؤنڈ چ آ جان۔ اور پیر انور علی شاہ صاحب قادری گیلانی، بہت شکریہ ادا کردے سادات دا، میری سٹیج دے اپر تشریف فرما، بہت بہت شکریہ ادا کردے پیر جی، ویل ڈن، زندہ باد۔ ٹیماں ذرا گراؤنڈ اپڑ جاؤ، ٹیماں ذرا گراؤنڈ چ اپڑ جان، بہت مہربانی استاد شریف صاحب جی، بہت مہربانی۔ ٹیم لے کے گراؤنڈ آ جاؤ۔ استاد افسر علی تھلا صاحب، بہت مہربانی۔ اور ٹل کلیار پورا پبا بھر ہویا گراؤنڈ دے وچ، زندہ باد جی۔ بہت شکریہ چوہدری عتیق شاہد گجر صاحب، صدر کبڈی ایسوسی ایشن تحصیل سمندری، مظہر اقبال گجر صاحب، فوجی سراج صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ ویل ڈن، زندہ باد۔ آ جاؤ بھائی، ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ۔ جاؤ جی، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ استاد شریف صاحب جی۔ آ جاؤ، پر بہت مہربانی، ٹیم لے کے ذرا گراؤنڈے اپڑ جاؤ۔ ہیلو۔ آ جاؤ جی، ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ، بہت مہربانی، ٹیماں ذرا اپڑ جاؤ۔ استاد شریف صاحب، لے آؤ ٹیم، بہت مہربانی۔ لو جی، ٹیم اترن لگی میدان دے وچ۔ چک نمبر 165 دیال پور۔ استاد لطیف کاٹھا اپنے ببر شیر لے کے اترن لگا میدان دے وچ۔ تاڑیاں مار دیو ذرا، فائنل مقابلہ، فائنل ٹکر، بالکل تیار بر تیار۔ پٹاکے لگے جو پین، دھن دھن لگی جو ہون۔ انشاءاللہ دوجے بنے چک نمبر 39 گابے درویش کبڈی کلب۔ لو جی، تاڑیاں مار دے کریں۔ زیل گجراں دی منی پرمنی ٹیم میدانے اتردی پئی آ۔ چک نمبر 165 دیال پور، استاد لطیف کاٹھا اپنے ببر شیر لے کے میدانے اتردا پیا۔ استاد شریف گجر، بلے بلے۔ زندہ باد جی، نوجوان شہباز پاٹا فرقاں دا پتر میدان دے وچ، بلے بلے کراؤن۔ ڈھولی ماسٹر، ہیلو۔ او بھا، تینوں میچ لائیو جان ڈیا، کی کرن ڈیا توں؟ کملا ہویا؟ نوجوان شہباز پاٹا فرقاں دا پتر بالکل تیار بر تیار۔ علی رضا گجر، نوجوان ارزاق پہلوان دا پتر اویس گجر بالکل تیار بر تیار۔ علی لاہوریا پٹاکے پاؤن واسطے، بلے بلے کراؤن واسطے گراؤنڈ دے وچ۔ بندے ذرا ذرا، بندے گراؤنڈ چوں باہر آ جاؤ۔ انشاءاللہ میچ بہت تگڑا ہوندا توقع انشاءاللہ۔ بندے ذرا باہر۔ استاد فاری جی، میچ وڈا ہوئے گا انشاءاللہ، کبڈی دلچسپ ہوئے گی، پٹاکے والا میچ ہوئے گا انشاءاللہ۔ آ ذرا بندے ذرا باہر ہو جاؤ، بندے باہر ہو جاؤ، بہت مہربانی، بندے باہر ہو جاؤ۔ ہاں جی بھائی جی، بندے بندے باہر ہو جاؤ، مہربانی۔ آ بچے اور بندے باہر ہو جاؤ، مہربانی۔ بھائی مدثر، کسے نوں آپ ہی کہہ لیا کر۔ چودھری عتیق شاہ صاحب آ جاؤ، بسم اللہ کرو۔ بھائی جان باہر آ جاؤ، بعد چ تصویراں کھچ لئیو، بندہ ایتھے ہی آ۔ نہیں، نہیں۔ آ جاؤ جی، بہت مہربانی۔ 39 چک دی ٹیم وی آ جاؤ گراؤنڈ دے وچ۔ انشاءاللہ تھوڑی دیر توں بعد پٹاکے پین گے، دھن دھن ہوئے گی۔ فائنل مقابلہ، فائنل ٹکر، چک نمبر 165 گابے ہستا کوٹ دی دھرتی تے، اک واری فیر زیل گجراں دی سرزمین تے یادگار تاریخ ساز کبڈی میلہ، جیہڑا ورھیاں تیکر یاد کیتا جائے گا انشاءاللہ۔ استاد فاری جی، کیوں امتحان لین ڈئے جے بندیاں دا؟ کرا دو شروع۔ آ جاؤ بھائی، ٹیم آ جاؤ 39 چک دی۔ استاد افسر علی ٹھیلا صاحب آ جاؤ۔ اور بہت شکریہ ادا کردے آں میری سٹیج دے اُپر تشریف فرما چوہدری رفیق ٹھیکیدار صاحب، میری پرت دے پردھان، نال نال نبیل نبی صاحب، بہت بہت شکریہ ادا کردے آں کہ کبڈی نال محبت کیتی، گراؤنڈ نال پیار کیتا، مٹی نال سانجھ کیتی۔ بہت بہت شکریہ، زندہ باد۔ بھائی علی، بھائی علی۔ ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت پنڈ رائیاں، رائیونڈ روڈ، رائے موڑ، ایس سمیں علی لاہوریا، ایہہ ببر شیر نے کینیڈا دی دھرتی تے، نیوزی لینڈ دی دھرتی تے دھوڑاں پٹیاں۔ نال نال 2025-26 the best منیا جان والا ریڈر شہباز پاٹا، صدقے کینیڈا ہووے، بحرین ہووے، اور لہندا پنجاب ہووے، دھوڑاں پٹن والا شیر۔ اور نال نال ببر شیر UCB university دی نمائندگی کرن والا شیر اویس گجر، پنڈ 162 دیالپور۔ اور نال نال میں ویکھ رہیا میاں آسو گھڑتل والا، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال فیصل گجر اور لیجنڈ کبڈی کھڈاری لطیف کاٹھا۔ آؤ جی، اکثر علی تھیلا جی ٹیم لے کے گراؤنڈے آؤ۔ اج the final مقابلہ شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر کہ فائنل تک پجنا کیہڑا سوکھا اے، محنت تکڑی کرنی پیندی اے، وچ ٹھنڈ دے بھجنا پیندا اے تے دھپ وی سر تے جرنی پیندی اے۔ پلہ پے کوچ دا پھڑنا، فیر ہولی ہولی پوڑی چڑھنا، ایتھے اوکھے اوکھے ہوندی ریجھ پوری دل دی اے۔ آؤ جی، آفیشل صاحبان گراؤنڈے آؤ۔ استاد نیاز علی کموکا جی، پروفیسر شناور جی گراؤنڈے آؤ، آفیشل پینل گراؤنڈے آوے جلد توں جلد۔ سو ودھیا فائنل۔ ہاں جی بئی، سو ودھیا فائنل اے کہ دوواں ٹیماں دے دل دھک دھک کردے۔ سو کیہڑا ودھ ریڈاں پاؤ گا بئی، کیہڑا ودھ جپھے کڈھو گا۔ بھائی امپائر آ جاؤ، امپائر صاحب بڑی مہربانی، پروفیسر شناور جی، نیاز کموکا جی۔ لو جی، ٹیم آ گئی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں 39 دی دھرتی، ٹیم کوچ اکثر علی تھیلا، اسرار گجر، آ صدقے فیچا گجر، آ سید نمبردار، ویل ڈن، زندہ باد۔ آ گیا میاں مانی رجانے والا، اور نال نال ببر شیر احمد رضا شرفی، پنڈ ٹھٹھہ کلیاں حافظ آباد، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال ایگل آف کبڈی قیصر مغل۔ اگلے پلئیر ودھیا لگے، اک واری تاڑی مارو یار۔ ایہہ دوناں ٹیماں واسطے ایس سمیں اچ کوٹی the final کھیڈ میدان دے اندر شروع ہون جا رہیا۔ بھائی آفیشل صاحبان گراؤنڈے آؤ۔ امپائر، امپائر گراؤنڈے آؤ، مہربانی، امپائر گراؤنڈے آؤ۔ بھائی امپائر حضرات، بھائی نیاز کموکا جی، پروفیسر شناور جی، چوہدری رفیق گجر صاحب، بھائی ریفری صاحب، ملک صاحب، ذرا ریفریاں نوں بلائیو ذرا۔ اج دا ودھیا مقابلہ میرے ویرو کھیڈ میدان دے اندر شروع ہون جا رہیا۔ اور اتحاد کبڈی کمیٹی دے ممبر جناب استاد فاری گجر، جیہدے چیلے نے کہندے کل دھوڑاں پٹیاں، رانے چانل جیہنوں 5 کلو گھیو، 1 من بادام دتے جانے آ، 10,000 روپیہ نقد کیش۔ ڈھل کلیار، پنڈ 232، حقیق سنگھ، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، امپائر آ گئے۔ ویل ڈن جی، زندہ باد۔ میرے چیف گیسٹ کرن گے۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، دونے ٹیماں لائن اپ ہو جاؤ۔ جناب چودھری نبیل نبی صاحب، اوہناں دے نال نال جناب آفتاب کٹاریا صاحب، حاجی عمران صاحب۔ ویل ڈن جی، زندہ باد، محبتاں دا شکریہ۔ ایس سمیں میرے چیف گیسٹ میرے کھیڈ میدان دی زینت بن گئے جناب چودھری نبیل نبی صاحب، اوہناں دے نال نال جناب چودھری ابراہیم صاحب، اوہناں دے نال نال جناب چودھری رفیق ٹھیکیدار صاحب کرن گے دوہناں ٹیماں نال یادگاری ملاقاتاں۔ ساڈے اج دے سوہنے پروہنے، ڈھول والے ڈھول وجاؤ۔ ویل ڈن، زندہ باد۔ میرے چیف گیسٹ جناب چودھری ابراہیم کسانہ صاحب، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال نال پیار کرن گے سانجھا، پریتاں کرن گیاں سانجھیاں جناب چودھری رفیق ٹھیکیدار صاحب، اوہناں دے نال نال جناب چودھری نبیل نبی صاحب، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ٹیماں لائن اپ ہو جاؤ، ٹیماں لائن اپ۔ اے پاٹا جی لائن اپ، ویل ڈن، زندہ باد۔ اور اوہناں دے نال نال پیر سید انور علی شاہ صاحب، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال جناب چودھری نبیل نبی صاحب، چودھری ابراہیم کسانہ صاحب، چودھری رفیق ٹھیکیدار صاحب کرن گے یادگاری ملاقاتاں کہ رنگاں دی مجبوری رہ گئی، تاہیوں تصویر ادھوری رہ گئی۔ اوہ تے کیتیاں بڑیاں گلاں، پر فیر وی گل ضروری رہ گئی۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناؤندیاں ہویاں جناب چودھری نبیل نبی صاحب، چودھری رفیق ٹھیکیدار صاحب اور جناب چودھری ابراہیم کسانہ صاحب، چودھری طاہر مجید کسانہ صاحب دے فرزند اعلیٰ، اوہناں دے نال نال دربار عالیہ گدی نشین پیر سید انور علی شاہ صاحب اور جناب چودھری نبیل نبی صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری رفیق ٹھیکیدار صاحب، چودھری ابراہیم کسانہ صاحب کرن گے دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں۔ اک واری تاڑی مارو مہماناں واسطے۔ ہاں جی، ساڈے اج دے مکھ مہمان عزت مآب، ست بسم اللہ، جی آیاں نوں جی، چودھری رفیق ٹھیکیدار صاحب، چودھری نبیل نبی صاحب اور میلہ مالک گدی نشین دربار عالیہ جناب پیر انور علی شاہ صاحب اور ست بسم اللہ، جی آیاں نوں جی، ویلکم، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا۔ ساڈے اس علاقے دا مان ہے، اس علاقے دی شان ہے۔ اسیں تہہ دل توں شکریہ ادا کرنے آں، ویلکم کرنے آں، خوش آمدید کرنے آں۔ دوویں ٹیماں لائن اپ، ہینڈ شیک، یادگاری ملاقات واسطے ساڈے اج دے مکھ مہمان دوواں ٹیماں لئی یادگاری ملاقات کردے ہوئے۔ اک واری بھرپور تاڑی مارو۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناؤندیاں ہویاں میرے چیف گیسٹ کہ بہارو پھول برساؤ، میرا محبوب ہے جناب۔ اوہناں دے نال نال آل نبی اولاد علی پیر سید انور علی شاہ صاحب، جناب چودھری نبیل نبی صاحب، اوہناں دے نال نال جناب چودھری رفیق ٹھیکیدار صاحب اور جناب چودھری طاہر مجید کسانہ صاحب، اوہناں دے فرزند اعلیٰ جناب چودھری ابراہیم کسانہ صاحب کردے یادگاری ملاقاتاں۔ میرے چیف آرگنائزر جناب اسرار گجر، جناب چودھری مظہر اقبال صاحب، مدثر گجر صاحب، ملک صفدر شاہ صاحب ولوں آن والے مہماناں دا دل دیاں ڈونگھیاں تھاواں توں شکریہ ادا کراں گے۔ ویل ڈن، زندہ باد۔ آل نبی اولاد علی پیر سید انور علی شاہ صاحب، اوہناں دے نال نال جناب چودھری نبیل نبی صاحب، اوہناں دے نال نال جناب چودھری رفیق ٹھیکیدار صاحب، جناب چودھری ابراہیم کسانہ صاحب کردے ہوئے یادگاری ملاقاتاں۔ جی۔ اور میری پرہ دے پردھان، نال نال سادات، بہت بہت شکریہ ادا کردے نیں۔ نوجواناں نال یادگار پیار پریتاں سانجھیاں کردے پئے نیں، ہینڈ شیک کردے پئے نیں، بہت شکریہ ادا کردے آں۔ پیر انور علی شاہ صاحب، بہت شکریہ۔ نال اس ذیل دی منی پرمنی شخصیت، جتھے جتھے کبڈی گئی، ایہناں دی محبت نال نال گئی، چودھری رفیق ٹھیکیدار، بہت شکریہ ادا کردے آں۔ نال نال جناب چودھری نبیل نبی صاحب اپنے مبارک ہتھاں نال نوجواناں نال ہینڈ شیک کردے پئے نیں، بہت بہت شکریہ ادا کردے آں۔ پگاں رکھیاں ہوئیاں سر دے اتے، پر کہندے آ کہ پگ قیمتی ہوندی اے سر نالوں، مل راٹھاں وانگ جے لائیے، چنگا سوچیے اوہدیاں نسلاں دا، پگ جیہدے نال وٹائیے۔ پگ لوے تے سر دا کی فائدہ، پگ سر توں نہ صرفائیے، بھاویں بچدی ہووے سر دتیاں، پگ درد ضرور پچائیے۔ اور بہت شکریہ ادا کردے آں پاکستان ریلوے دے کپتان جناب آفتاب صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ کہ کبڈی نال سانجھ کیتی۔ بھرپور طور تے یادگار گروپ فوٹو لئی جا رہی آ۔ بھرپور طور تے شکریہ ادا کر جناب چوہدری رفیق ٹھیکیدار جناب، بہت شکریہ ادا کردے آں اور بہت شکریہ ادا کردے آں۔ اور جناب چوہدری آفتاب صاحب، ریلوے دی کپتانی کیتی، بہت شکریہ ادا کردے چوہدری آفتاب صاحب، بھرپور طور تے شکریہ ادا کردے، ویلنگٹن زندہ باد۔ اور یادگار گروپ فوٹو لئی جا رہی آ، بہت شکریہ ادا کردے جناب رفیق ٹھیکیدار صاحب۔ ایہہ چلدے میچ دے وچ ایہہ انتظامیہ کمیٹی دا فیصلہ کہ دو ریویو ہون گے، اک پہلے ہاف the, اک دوئے ہاف the. اک ٹیم دو ریویو لے سکدی آ۔ ایس سمیں یادگاری ملکان یقینی بناندے ہیں، جیوری دا فیصلہ کہ اک ٹیم پورے میچ دے وچ دو ریویو لے سکدی آ۔ ایس سمیں جناب چوہدری نبیل نبی صاحب، جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، جناب چوہدری ابراہیم کسانہ صاحب۔ ٹھیک۔ لو جی، دوواں کوچاں واسطے اعلان اے کہ پورے میچ وچ دو ریویو لئے جانے آ۔ اس توں بعد کوئی وی بندہ گراؤنڈ چ ڈسٹرب نہ کرے۔ بہت بہت شکریہ۔ ڈھول دی تھاپ تے میرے سٹیج دی پاندے پئے رونق کہ نچدے پنجابی ڈھگے ڈھول تے لوا کے، کھیڈدے نیں کھیڈاں جند تلی تے ٹکا کے، زور اپنے وکھاؤندے لا کے تان مترو، کوڈی بھنگڑا پنجابیاں دی شان مترو۔ میری پرت پردھان جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، جناب نبیل نبی صاحب، بہت بہت شکریہ۔ میرے سٹیج دی پاندے پئے رونق، یادگار ملاقات کر کے آئے نوجواناں دے نال۔ بہت شکریہ نبیل نبی صاحب، بہت شکریہ جناب رفیق ٹھیکیدار صاحب، بہت بہت شکریہ۔ میری پرت پردھان، میری اج دے خصوصی مہمان، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ لو جی، فائنل میچ دا کریے آغاز۔ اک بنے دیال پور کبڈی کلب، دوجے بنے درویش کبڈی کلب۔ بہت شکریہ ادا کردے جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، بہت شکریہ ادا کردے آں۔ نال نال جناب نبیل نبی صاحب، بہت بہت شکریہ۔ آ ذرا بندے چٹے کپڑے گراؤنڈ چوں باہر نکل جاؤ۔ ڈھولی ماسٹر، بند کر دے میرا باؤ، رب دا واسطہ تینوں، فائنل میچ آ۔ توں تھکدا ای نئیں، پتہ نئیں توں کیہڑی شے کھادی آ۔ لو جی، فائنل میچ دا کریے آغاز۔ پٹاکے لگے جو پین، دھن دھن لگے جو ہون۔ اک بنے دیال پور کبڈی کلب، استاد شریف گجر بالکل تیار بر تیار اپنے نوجواناں نوں لے کے میدان دے وچ۔ دوجے بنے استاد افسر علی تھیندا، بلے بلے کراؤن واسطے۔ پٹاکے پائے گا رانا حفیظ، بلے بلے کرائے گا زید نمبردار، سفیان منگی، احمد رضا شرفی، نوجوان میاں آسو گھڑتل والا شہزادہ، پٹاکے پائے گا علی لاہوریا، بلے بلے ہوئے گی، انٹرنیشنل ہون لگا جو ٹاکرا۔ بندے ذرا گھٹا دو، بہت شکریہ استاد رؤف ورک صاحب، چک نمبر 90 کافے، نال نال جناب عامر ورک صاحب، بہت شکریہ یو کے والے، ویل ڈن، زندہ باد۔ استاد حفیظ صاحب جی وسل مار دو، پروفیسر شناوت صاحب، نیاز کموکا صاحب جی وسل مار دو۔ پہلی کبڈی پاؤن واسطے ورکاں دا پتر، سانگلہ ہل دی دھرتی، رب سچے نوں کھلو کے ہفتیاں وچ منڈے نے کیتا یاد۔ پہلی کبڈی پاؤن واسطے، چل وی نوجوانا، پا ہاں کبڈی۔ اور بندے ذرا باہر جو، استاد اسرار نے اعلان کرایا کہ دو ریویو دتے جان گے پورے میچ وچ۔ کوئی وی بندہ ڈسٹرب نہ کرے ریفری نوں، بہت مہربانی۔ لو جی، تاڑیاں مار کے ٹورنا منڈے نوں۔ کبڈی پاؤن واسطے شہباز ورک، لاڈلا کہندے پاڈا، ورکاں دا پتر تر پیا پہلی کبڈی پاؤن واسطے کہ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھین میں چلیا، رب دے اگے متھا ٹیک کے اودھر راجپوت چمبڑیا، ملک بلال دیاں وجدیاں پئیاں کھچاں، اودھر پاڈے دیاں کھچاں۔ ہائے، تاڑیاں تے مارو بلال دیاں ایتھے، ہائے، صدقے، صدقے، ہائے۔ او بلے کیتا وعدہ۔ نمبر منڈے کر فیر ملک بلال دا، کبڈی پائے گا۔ ایدھروں پائے گا کبڈی میاں مانی کھیڈ میدان دے اندر اکثر تھیلے دی اکیڈمی ولوں۔ آ سامنے کہندے آ رائے موڑ، آ رائے ونڈ روڈ، کہندے علی لاہوریا۔ بلے، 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 بلے۔ مانی تے علی، جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری کینیڈا۔ ایدھر آ مانی، تیرے واسطے جان گے انعام ملک صفدر شاہ صاحب، انہاں دے نال جناب چوہدری عرفان اکرم وڑائچ۔ واسطے انعام، کبڈی پاؤن واسطے۔ میاں آسو گھڑتل والا تر پیا اک واری فیر۔ چل وی نوجوانا پا کبڈی، کہ ٹبہ ٹویا اک برابر، گڈیا بویا اک برابر، ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ڈھویا اک برابر۔ ہائے صدقے، صدقے، نمبر میاں آسو دا، نمبر اک واری فیر میاں آسو دا۔ 1 پوائنٹ the ہور کیتا وادھا ساڈے انٹرنیشنل پروموٹر۔ ایدھروں فیر پائے گا کبڈی نبیل بندیشہ کھیڈ میدان دے اندر۔ سامنے اویس، عقاب علی لہوریا۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ آؤ دیکھ لگائیے اویس گجر، پنڈ 165 دیالپور۔ پوائنٹ the کیتا ایدھر اویس گجر، تیرے واسطے جان گے انعام ملک صفدر شاہ۔ اویس گجر، ایہہ تیرا انعام آ۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، ساڈے نال نال لائیو۔ ایدھر اویس گجر، ملک صفدر شاہ صاحب ولوں تیرے واسطے محبتاں۔ آ گیا کبڈی پاؤن واسطے ورکاں دا پت۔ کبڈی پاؤن واسطے ورکاں دا پت، جٹ دی کبڈی۔ چل وی جٹا پا کبڈی، کہ روک لو جی جنھے اج روکنا، جٹ چلیا پالے نوں ہتھ لا کے۔ نمبر شہباز ورک دا، اگلی کبڈی پا گیا نبیل بندیشہ۔ ایدھروں فیر پائے گا کبڈی میاں مانی کھیڈ میدان دے اندر، ارجانے والا ہرسا کوٹ دی دھرتی، فائنل مقابلہ۔ ایہہ میچ کہندے سٹارٹ توں ہی تتا شروع ہویا۔ اک کنی دے اتے عقاب، دوسری کنی فیصل، اویس، او لگے اویس گجر، مانی تے اویس گجر۔ بلے ہو جاندا شوک دا، پوائنٹ the کیتا وادھا۔ جی، کبڈی پائے گا میاں آسو گھڑتل والا شہزادہ، بالکل تیار بر تیار۔ تر پیا ہندیاں دے وچ اک واری فیر۔ چل وی نوجوانا پا کبڈی، کہ پٹاں دے نال پٹ نیں کھیندے، ڈولیاں نوں جد ہتھ نئیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو اے؟ لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ احمد رضا سرفی، جوڑ وڈا، اکو جیہیاں جوانیاں، اکو جیہے قد کاٹھ، پٹاکے لگے جو پین۔ بلے، بلے، تاڑی تے مارو پنجابیو۔ پوائنٹ نے میاں آسو نے اپنی ٹیم دے حصے جوڑتا، اک انک دا ہور کیتا وادھا۔ جناب چوہدری طاہر مجید کسانہ صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، اور جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، جناب چوہدری نبیل نبی صاحب، چوہدری ابراہیم کسانہ صاحب، لیندے پئے چس۔ ایدھروں کبڈی فیر نبیل بندیشے دی، اک کنی دے اتے علی لہوریا، دوسری کنی فیصل اویس گجر۔ آؤ دیکھ لگے لاہور والا شیر، ایس سمیں کوٹ منڈے دا شہباز علی بندیشہ، پوائنٹ the کیتا وادھا۔ اور جناب چوہدری امجد حمید ککو نمبردار صاحب نہیں آ سکے اعتکاف دی وجہ توں، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ کبڈی ورکاں دے پت دی۔ چل وی سوہنیا شہباز پاٹیا، پا خاں کبڈی۔ ہاں منڈا گندویں شریر والا۔ ہاں ویکھو گے بئی کیویں پٹاکے پیندے منڈا، کیویں کمالاں کردا۔ او لگا کیہڑا منڈا؟ ایہہ اوہی منڈا لگا۔ پر نمبر فیر کہندے شہباز اک دی اوہ بڑا وادھا کر گیا۔ چل وی مانی سوہنیا، پا خاں کبڈی۔ ایہہ مانی دی کبڈی دنیا کھڑے ہو کے ہاں تکدی اے۔ چل وی مانی رضیانے والا، کہندے اس ہاں گبھرو نوجوان نوں۔ وچ موٹی کھڑا فیصل گجر، ہاں لاہوریا، علی لاہوریا، ہاں کہندے داتا دی نگری والا منڈا، ہاں لگا موٹی۔ اے بلے، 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 اویس موٹی۔ آ پوائنٹ the کیتا وادھا کہ کھا کھڑاکا کرو محنتاں، سدا موقعے ملدے نہیں۔ پہلے دوجے انعام کدے سوکھے ملدے نہیں۔ آ گیا گھڑتل والا گبھرو میاں آسو کھیڈ میدان دے اندر۔ اک کنی تے احمد رضا شرفی، دوسری کنی تیار بر تیار گبھرو۔ دیکھدے آں کیہڑا گبھرو کمانوں چھٹے تیر وانگوں۔ ہک توجہ لگی احمد رضا شرفی، آسو، احمد رضا شرفی، وڈا جوڑ، تاڑی تے بندی آ۔ پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ بھائی، اک انک دا ہور وادھا کیتا۔ چل وی نبیل سوہنیا، پا کبڈی۔ ہاں، نبیل دی کبڈی۔ چل وی بلے بلے کراؤندا منڈا۔ ویکھاں گے کہ برابر دے جوڑ آ کہ جنا مرضی بھج لے غربتے، ہاں تیرے برابر بھجوں گا۔ مار کے پٹ دے تھاپی، ہاں تیری ہک چ وجوں گا، تیری ہک چ وجوں گا۔ بئی ہکاں چ ہکاں وجدیاں، ہکاں چ ہکاں وجدیاں۔ آؤ فیر پائے گا کبڈی ایس سمیں شہباز پانڈا کھیڈ میدان دے اندر۔ چار جاپھی مہرے، اک کنی دے اتے احمد رضا شرفی، تیار بر تیار۔ کیہڑا گبھرو ایس سمیں دیکھدے آں کرے گا ٹرائی۔ آؤ تے کنی توں کیتا حملہ، پر پوائنٹ ایس سمیں شہباز پانڈا اپنی ٹیم دیالپور دے کھاتے جوڑدا ہویا۔ جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، جناب چوہدری بلال اسلم گل، اوہناں دے نال جناب چوہدری طاہر مجید کسانہ صاحب۔ اور صدقے پئی گئی کبڈی ایس سمیں میاں مانی دی۔ کوچ شہباز علی بندے شاہ، سامنے علی لاہوریا، کہ ایتھے کوئی کسے دا کردا نہیں، ایتھے کوئی کسے لئی مردا نہیں۔ اوہی ڈھاندا لیکاں نوں جیہڑا بھیتی ہوندا گھر دا نی۔ ایہہ دوناں گبھروآں دا اکو ای کوچ۔ پوائنٹ ایس سمیں میاں مانی دا۔ ہاں، میاں مانی ہک دی اور دے پوائنٹ دا وادھا کر گیا اے۔ بئی اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر ہے میاں سوکڑ تلا۔ نبی جی، ہاں دیکھیو منڈے دی کبڈی۔ رفیق ٹھیکیدار جی، منڈے دا نظارہ کریو ذرا۔ ہاں بلے بلے کراؤندا، کچ وی منکا تے لال وی منکا، رنگ دوہاں دا اکو جیہا۔ جد سرافے ہتھیں چڑھیا، فرق لکھاں کوہاں دا، فرق لکھاں کوہاں دا۔ احمد رضا شرفی، ہاں کدے برابر دا جوڑ، پٹاکے، آکے، آکے، ہاں نمبر فیر آسو۔ آ کہندے دیالپور دے حصے جوڑتا۔ لو جی، نبیل بدیشے دیاں تن کبڈیاں 1000 دیاں، ملک صفدر شاد صاحب اور جناب چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، تن کبڈیاں 1000 دیاں۔ عامر شکیل بندیشے دا شاگرد، سامنے عقاب، دوسری کنی فیصل۔ ابے او لگا ای علی، علی لاہور والا، بلے نبیل بندیشہ، تاڑی تے بندی آ۔ پوائنٹ ایس سمیں اپنی ٹیم دے کھاتے جوڑیا، 39 دی دھرتی دے کھاتے۔ ہاں جی، چل وی پاٹیا سوہنیا، پا کھا کبڈی۔ ہاں، مدمے شریر والا منڈا، کہ پروموٹراں دیاں اکھاں ایس گبھرو واسطے ٹکیاں۔ ہاں، ٹکیاں ہوئیاں اکھاں۔ چل وی شہباز پاٹا، احمد رضا شرفی، وچ راجپوت اے۔ او کنی دے منڈے نے، امن نے ٹرائی کر گیا، کر گیا، کر گیا۔ او بلے، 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 بلے۔ اج روز جمعرات نہیں ہوندی۔ ایدھر آ پاٹیا، تیرے واسطے جائے گا انعام۔ جناب ملک صفدر شاہ صاحب، جناب چوہدری اور جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، چوہدری نبیل نبی صاحب، چوہدری ابراہیم کسانہ صاحب۔ ایدھروں فیر کبڈی مانی رجانے والے دی کھیڈ میدان دے اندر، کہ دس سجنا کیویں بھل جائیے اپنے پنڈاں تھاواں نوں۔ چار جاپھیاں، کنی تے عقاب، دوسری کنی تے فیصل، اور لگا ای علی، علی، علی۔ چوہدری شہباز علی بدیشہ دی غور کرنی۔ بلے، بلے، مانی، علی، تاڑی، تاڑی، بلے، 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 بلے۔ سامنے کھڑ کے، حوصلہ کر کے۔ ایدھر آ مانی، تیرے واسطے جان گے انعام جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، چوہدری نبیل نبی صاحب، چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری ملک صفدر شاہ۔ چل وی سوہنیا آسو، پا کھا کبڈی، ہاں میاں آسو کڑتل والا۔ ہاں جاندا ای، جاندا ای نچدا ٹپدا، ہو جاندا ای متراں دا فٹ فٹیا، نی بہہ جا بلو چھال مار کے، ہو جاندا ای متراں دا فٹ فٹیا۔ ہاں کمالاں کری جاندا منڈا۔ چل وی سوہنیا، پا کھا کبڈی، ہاں کہندے نبیل بندیشہ۔ چل وی سوہنیا، بلے بلے کراؤندا ہویا، دوجی کبڈی تے بالکل فیر لگا لاہوریا، ہاں لاہوریا، نمبر ہاں بندیشے دا۔ ہاں، پوائنٹ کہندے نبیل بندیشے نے اکثر علی تھیلے دی ٹیم دے حصے، اسرار گجر ہوناں دی اکیڈمی دے حصے جوڑیا۔ آ گیا ریڈ پان واسطے بحرین دے کپ the best, Guru Nanak cup the best reader, ایس سمیں شہباز پاٹا، چار جاپھی، احمد رضا شرفی، کہ جے توں سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، توں تے پاٹیا کھول خلاصے دتے۔ آ تاڑی مارو شہباز پاٹے واسطے۔ چل وی سوہنیا، پا کھا نمبردارا کبڈی۔ اے زہر نمبردار دی کبڈی، کبڈی کردا ہویا کہ سخنے دے وچ ماہی ملیا، میں گل وچ پا لیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ نمبر اے موٹی دا، نمبر دیالپور دا، نمبر ہے چوہدری شریف گجر دی اکیڈمی دا۔ چل وی سوہنیا، آسو پا ہاں کبڈی۔ ایس سمیں فیر منڈا کبڈی کبڈی لاؤندا ہویا۔ ویکھاں گے، گل ٹکانے لگن آئی ہوئی اے۔ اوہ کڈھ لیا منڈا ہانی باہر۔ آ صدقے جاواں تیرے بچ کے نکلن توں، کوڈی دے ڈسپلن توں، کوڈی دے ڈسپلن توں۔ لو جی، تیسری کبڈی 1000 دی کھیڈ میدان دے اندر۔ اوہ کہندے نبیل بندیشہ آ سامنے، اوہ کہندے آ لطیف کاٹھے نے کہندے جاپ جوائن کیتی، اوہ کہندے فیصل کردا ٹرائی۔ ایدھر آ نبیل، تیرے واسطے جائے گا انعام۔ ملک صفدر شاہ صاحب، اوہناں دے نال نال king promoter, king of Calgary, جناب چوہدری عرفان اکرم وڑائچ، ویلڈن زندہ باد۔ کبڈی ورکاں دے پت دی کھیڈ میدان دے اندر چار جاپھی مورے تیار بر تیار، 39 ستیانے دی دھرتی دے اک توں اک ہے ودھ زہریلا۔ دیکھدے آں کیہڑا گبھرو ایس سمیں اوہ کنی توں پٹھی پان دی کیتی ٹرائی۔ پوائنٹ ایس سمیں شہباز پاڈے دا۔ جناب چوہدری نبیل بندیشہ صاحب، چوہدری رفیق ٹھیکیدار صاحب ولوں انعام۔ ہاں جی، چوہدری رفیق ٹھیکیدار صاحب ولوں انعام اے اور چوہدری نبیل نبی صاحب ولوں انعام اے۔ بئی پوائنٹاں دی جانکاری توں پہلا ہاف مکیا اے، لگدا میچ برابر۔ اگر سواد آؤندا، اک واری تاڑی مارو بئی، تاڑی مار دیو، رمضان اے، اک واری تاڑی مار دیو ذرا زور دے نال۔ کیا بات ہے۔ ہاں جی، پوائنٹاں دی جانکاری دیواں گے اسیں اپنے ویراں نوں۔ لو جی، 10 پوائنٹ کہندے ستیانہ اور 15 پوائنٹ دیالپور۔ اک واری تاڑی مار دیو، تاڑی۔ بئی پنجاں نمبر دا فرق اے۔ اوہ کہندے نا کہ نمبر جنے وی ہون، فرق تے فرق ای ہوندا اے۔ پر ویکھاں گے جی۔ پانی مہیا کر دیو، پانی انتظامیہ۔ روزے چل رہے آ بھا جی۔ ایہہ پانی گراؤنڈ دے وچ پہنچدا کر دیو پلیئراں واسطے۔ بھائی شریف، روزیاں دا مہینہ، پانی منگن دے۔ او بس کر بھائی۔ واٹر بریک، پانی پہنچاؤ، پانی پہنچاؤ، مہربانی۔ دوجے ہاف دی کھیڈ اے۔ آہو، پانی تے دینا چاہیدا۔ ڈھول والیا، پانی دے دے۔ چلو، گیلن تے بیٹھا سی خیر نال، وضو کرا لو ایہدا۔ سو ودھیا مقابلہ ایس سمیں کھیڈ میدان دے اندر ہرسا کوٹ دے کبڈی کپ the final میرے ویرو کھیڈیا جا رہیا۔ دو منیاں پرمنیاں اکیڈمیاں دے وچکار سرے دی ٹکر، سرے دا مقابلہ۔ آہ دیکھو استاد جی، پانی آ پیا کین چ۔ ویل ڈن، زندہ باد۔ اور شکریہ ادا کراں گے جناب استاد فاری گجر، جنہے اکثر ہی ساتھ کیتی ہرسا کوٹ دے کبڈی کپ نال محبتاں۔ شکریہ استاد فاری گجر، ایہہ رانے چاند دے گرو، ویل ڈن، زندہ باد۔ اور میرا ویر راکب گجر اور مفید صفدر صاحب، محبتاں، شکریہ۔ بھائی اسد پاشا صاحب، ویل ڈن، زندہ باد۔ سیٹھ سلیم صاحب، پاکستان بیکری والے، اور جناب چوہدری نبیل نبی صاحب، چوہدری رفیق ٹھیکیدار صاحب، چوہدری ابراہیم کسانہ صاحب، چوہدری طاہر مجید کسانہ صاحب، اوہناں دے نال نال آل نبی لال علی پیر سید انور علی شاہ صاحب، ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت آ، صدقے آمبر شاہ، ویل ڈن، زندہ باد۔ کوچ منڈے دا شہباز علی بندیشہ اور ساڈے کنگ آف کیلگری جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب لیندے پئے چانس اے۔ اوہناں دے نال نال جناب چوہدری اشرف کسانہ صاحب اور جناب چوہدری بابر صاحب، کوٹلہ گجرات، ٹورنٹو کینیڈا، محبتاں دا شکریہ۔ ہاں جی، وسل مارو ریفری صاحب، وسل مارو۔ ٹائم ٹو شارٹ اے، وسل مارو۔ چل وی مانی سوہنیا، تیار بر تیار اے۔ دوجے ہاف دی کھیڈ بالکل تیار اے۔ ہو گیا جے مانا کبڈی دے بارے تے۔ ویکھاں گے جے توں کڑی دلی شہر دی، ہاں میں وی جٹ لدھیانے دا، میں وی جٹ لدھیانے دا۔ ویکھاں گے ایدھر پئی ہوئی کبڈی، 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 کبڈی۔ ہاں بلے، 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 بلے۔ ہاں کیویں گل بندی، ڈبل ٹچ۔ ایہہ سارا پیکا نہیں، کلے کلے آؤ۔ ہاں پورے ٹبر دا ٹھیکا نہیں، پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ ایدھروں فیر کبڈی پائے گا ورکاں دا پتر اور شہباز پاڈا کھیڈ میدان دے اندر، کچ چوڑی چھاتی اور سامنے کہندے احمد رضا شرفی۔ ایہہ جڈا وڈا پلیئر، اوڈا وڈا انسان پیا۔ آؤ دیکھ، ایس سمیں کنی توں نکل کے کیتا حملہ بلال، بلے پاڈا تے بلال۔ ایدھر آ جا پیا، تیرے واسطے جان گے انعام۔ جناب چوہدری رفیق ٹھیکیدار صاحب، چوہدری نبیل نبی صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری عرفان اکرم وڑائچ۔ ایدھر آ۔ جناب چوہدری طاہر مجید کسانہ صاحب، اوہناں ولوں نا، ایدھر آ جا پیا۔ تھلیا منڈا بھیجیں، جاپھی بھیج ایدھر تھلیا، جلدی کر۔ ہائے۔ پوائنٹ ایس سمیں نبیل بندیشہ۔ اپنی ٹیم دے سہجوڑدا۔ آ جاپھیا تیرا نام آ۔ چل وی آ گیا ریڈ پان واسطے آسو کرتل والا کھیڈ میدان دے اندر۔ میاں آسو۔ ہاں چل وی سوہنیا آسو، پا کبڈی۔ او منڈا فیر کبڈی، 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 کبڈی کردا ہویا۔ وی ویکھاں گے یار برابر دے، کیویں مٹی دے نال مٹی ہونا چاہنی آ۔ تینوں مٹی توں الرجی اے مٹیارے۔ آ کھام نٹھی سر وچ ہو جائے گی، چینگ میں دند گال دوں گی سارے۔ آ پوائنٹ کہندے اپنی دھرتی دے کھاتے، دیالپور دے کھاتے جوڑیا۔ آ گیا ریڈ پان واسطے میاں مانی کھیڈ میدان دے اندر۔ سامنے علی لاہور والا، اویس گجر، عقاب گجر، فیصل گجر۔ ایس سمیں استاد شریف تے خطرناک جاپھیاں دی چین۔ آؤ لگا ای کالی دا ویر، پر پوائنٹ ایس سمیں میاں مانی دا۔ ایس سمیں اک انک ہور اکثر تھیلے دی ٹیم دے حصے۔ چل وی سوہنیا پاڈیا، پا کبڈی، شہباز پاڈا۔ ہاں منڈا کہندے تھوڑا ٹائم آؤٹ ہے۔ وسل جی وجی ہے۔ ایس سمیں ٹائم آؤٹ کھیڈ میدان دے اندر دوناں ٹیماں دے وچکار سپر فائنل مقابلہ کھیڈیا جا رہیا ہرسا کوٹ دے کبڈی کپ دا، جیہدے چیف آرگنائزر جناب چوہدری مظہر اقبال صاحب، ملک صفدر شاہ صاحب، جناب چوہدری اسرار گجر، جناب چوہدری مدثر گجر، اوہناں دے نال بھٹیاں محبتاں آل نبی اولاد علی پیر سید انور علی شاہ صاحب، جنہاں دیاں پریتاں۔ کبڈی شروع کرائی۔ ایہہ پروفیسر جناب جی وسل مارو۔ سو ودھیا فائنل کبڈی پان واسطے تیار بر تیار گبھرو۔ آسو کہندا کہ میں دوسری پا لاں۔ صدقے، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں کبڈی دے سپر ڈپر کبڈی کھڈاری اج ہرسا کوٹ دی دھرتی دے اتے۔ ایدھر ٹرافیاں دا وی مقابلہ، دیکھیے کیہڑا پہلے جوڑدا اے۔ آہ گھنٹہ ہو گیا ملک دان صاحب نوں، اوہناں نوں اوہ لبھن ہی نہیں ڈیا کتھے پاؤنا وی۔ چل وی سوہنیا پاڈیا، پا کبڈی۔ ہاں بلے بلے کراؤندا ہویا پاڈا۔ ہاں شہباز پاڈے دی پائی ہوئی کبڈی۔ ہے کہ نہیں لبھدے لال گواچے، توں مٹی دے فروز ہو گیا۔ نہیں لبھدے لال گواچے، مطلب دا شرفی۔ ہاں منڈا نچدا ٹپدا نخرے کردا، ہندیاں دے وچ کر گیا پوائنٹ the اضافہ۔ اگلی کبڈی فیر منڈا، ہاں مانی۔ آ مانی پائے گا کہندے رجانے دی دھرتی، کوچ منڈے دا شہباز علی بندیشہ، پاکستان آرمی نال واسطہ۔ اک کری دے اتے عقاب، دوسری کنی فیصل، اویس گجر تے علی لاہوریا۔ دیکھدے آں کیہڑا گبھرو ایس سمیں۔ آؤ دیکھ لگا ای علی لاہور والا، آ بلے، پوائنٹ ایس سمیں دیکھدے آں 39 دی دھرتی دے حصے۔ چل وی سوہنیا آسو، پا کبڈی، میاں آسو گھڑتل والا۔ ہاں پولے پمبا دے نال اگاں ول ودھدا ہویا۔ دیکھدے آں ٹچ کدی کھبی کنی جاندا اے، کدی کھبی کنی، کدی سجی کنی، کدی اتے، کدی تھلے۔ ہاں ویکھاں گے، ایہہ آ لگ گیا شرفی۔ ہاں کہ بھرے میلے چ پھڑی میری بانہہ تے کرے چھاں چھاں، دس بھابیے نی منڈا، ہاں کیہڑے پنڈ دا منڈا گھڑتل والا۔ ایہہ کہندے گھڑتل پنڈ اس گبھرو دا، جیہنے کینیڈا تک مشہور کرتا۔ آ گیا ریڈ پان واسطے 49 جیپ دے منڈے پنڈ دی دھرتی، آمبر شکیل بندیشے کول کیتیاں ٹریننگاں، نبیل بندیشہ، آؤ لگا ای علی لاہور والا، پر پوائنٹ ایس سمیں 39 دی دھرتی دے حصے۔ آ گیا ریڈ پان واسطے پاڈا جٹ۔ چل وی شہباز پاڈیا، اس پاڈے دیاں ہوندیاں کر کر گلاں۔ سورج تے کی پڑدا پاؤنا، ساگر نوں کیویں ٹھلاں۔ وانگ کمان دے تیر چھٹے، ایہدے ہتھ نہیں جے آؤندا۔ ملک صاحب، جیہڑا ایہنوں ہتھ پاؤندا ای جگرا کر کے پاؤندا، جیہڑا ایہنوں ہتھ پاؤندا ای جگرا کر کے پاؤندا۔ نمبر شہباز پاڈے دا، نمبر شہباز پاڈے دا۔ اور شکریہ ادا کراں گے جناب استاد فاری گجر، جنیاں محبتاں دے اس کبڈی کپ نال۔ اور میرا ویر اسرار 90 والا، جناب استاد شریف، استاد چھپا گجر، اور دے نال نال ایدھروں فیر پئی اے کبڈی میاں مانی دی کھیڈ میدان دے اندر۔ سامنے فیصل، عقاب، اویس گجر، نال علی لاہور والا۔ کیہڑا گبھرو کرے گا؟ آؤ لگا ای اویس گجر، پنڈ 105 دیالپور، بلے، پوائنٹ میاں مانی دا۔ نمبر وی امانے دا۔ چل وی سوہنیا، اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر۔ ہاں میاں آسو کرتل والا، کہ آسو دے جہاز جنا زور مترو، جت کے نہیں جاندا ایتھوں ہور مترو۔ وے میں سارے بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں، آسو تیرے اتے شرطاں نیں لا رکھیاں، تیرے اتے شرطاں نیں لا رکھیاں، تیرے اتے شرطاں لگدیاں پترا۔ ہن نمبر دا کر گیا وادھا۔ اگلی کبڈی نبیل بڈھے شاہ۔ آؤ فیر پائے گا کبڈی اکثر علی تھیلے دی ٹیم ولوں۔ اپدیشاں دا پت، ایہہ نویں جنریشن دا نواں کبڈی سپر سٹار۔ اج او صدقے ایس سمیں عقاب کردا ٹرائی، نبیل بندیشاں تے عقاب لگدے ہوئے زور۔ پوائنٹ ایس سمیں دے آں اسرار گجر، اکثر علی تھیلے دی ٹیم دے حصے۔ چل وی شہباز پاڈیا، پا کھاں کبڈی۔ ایس سمیں فیر منڈا شہباز پاڈا، کوڈی دا کھلاڑی، اتوں رج کے ہے پیارا۔ دو ڈنیاں دے مائے نہیں بدلے، دن منگدا اے سنیارا۔ چل وی پاڈیا سوہنیا، پا کھاں کبڈی، کوڈی دا کھلاڑی، رج کے ہے پیارا، رج کے ہے پیارا۔ پیار کردا، ہسدا رہندا، نچدا ٹپدا، کر گیا پوائنٹ the اضافہ پاڈا۔ اک انک ہور اپنی ٹیم دے حصے جوڑیا۔ ایس سمیں ودھیا فائنل مقابلہ، درشک ویرے لیندے پئے چس۔ ارچنا چری، عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری۔ فیر پئی گئی کبڈی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں میاں مانی، اک کنی دے اتے علی لاہور والا، خطرناک ترین جاپھی، دوسری کنی فیصل عقاب تے اویس گجر۔ ایہہ کیہڑا گبھرو ایس سمیں دیکھدے آں حملہ کرے گا، کیہڑا کرائے گا۔ بلے بلے، او لگا اویس گجر، کالی گجر دا ویر، بلال اکرم گجر آف سپین۔ لیندے پئے چس، پوائنٹ ایس سمیں میاں مانی دا۔ اک اک کبڈی۔ 19-21، اک واری تاڑی مارو، ایس سمیں ودھیا مقابلہ۔ ہاں جی، کہندے 19-21 ہو جاندی اے بئی، 19-21 دا مقابلہ۔ ایدھر وی آسو، اے بلے بلے بلے، ہرا ہرا ہرا، ہائے پاپڑ، ہائے اگ، ہاں پٹاکے، ہاں نمبر فیر کہندے آسو بئی اک وی ہور تے پوائنٹ the وادھا کر گیا۔ ہاں carry on, carry on, carry on. چل وی نبیل۔ لو جی، علی لاہوریا اگر جپھا مارے 1000 روپیہ، اگر اویس گجر جپھا مارے، ایہہ تاں وی 1000 روپیہ۔ ملک صفدر شاہ صاحب، بلے بلے۔ چودھری عمران گجر، آ صدقے اوہناں ولوں اویس گجر دا، اور کہندے علی لاہوریے دا جپھا 1-1 ہزار دا۔ چل وی سوہنیا پاڈیا، پا کھاں کبڈی۔ ایدھروں فیر کہندے ایدھروں احمد رضا شرفی وی جپھا مارے، ہاں تاں وی 1000 سکہ الوقت حکومت پاکستان دے نال مان سمان کیتا جانا اے۔ ایدھر فیر منڈا شہباز پاڈا، شہباز پاڈا، او فیر احمد رضا شرفی، جوڑا پے گیا، ہاں جوڑا پے گیا۔ منڈا سوہنا اے، تاں دو دو پیندے آ، تاں دو دو پیندے آ۔ چل وی سوہنیا مانیا، پا کھاں کبڈی۔ ایدھروں فیر پائے گا کبڈی مانی۔ حاجی عمران صاحب ولوں علی لاہوریا جپھا مارے، اویس گجر مارے، 1000 دا۔ فیر پئی ہوئی کبڈی مانی دی کھیڈ میدان دے اندر۔ سامنے فیصل، علی لاہور والا، کیہدے نال ہوئے گی ٹکر؟ او لگا ای علی وڑائچ، بلے بلے، مانی، کوچ شہباز علی بندیشہ، بلے۔ پوائنٹ میاں مانی دا، اک انک دا ہور کیتا وادھا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ چل وی سوہنیا میاں آسو، پا کھاں کبڈی، کہ سو سو جوڑ سوگند دے ڈٹھے، آخر وتھاں پئیاں، آخر وتھاں پئیاں۔ وے تھماؤندا جاندا منڈا، ہاں ویکھاں گے۔ اے او سواد آ گیا منڈے دا، تے تاڑی مارو ذرا زور دے نال۔ بلے بلے کرا چھڈی اے بئی، میلہ لٹ لیا میاں نے، میلہ لٹ لیا۔ آؤ فیر پائے گا کبڈی نبیل بندیشہ کھیڈ میدان دے اندر، کہ پنڈیاں تے پیندیاں لشکاں، جو بجلی اسمانی، دوپہر کھڑی دے وانگ دیکھ لو کھڑدی پھرے جوانی۔ رج لہیڑی نئیوں کسے توں گھٹ کہاندے، اک دوجے نوں پھردے دھوڑ چٹاندے۔ 1000 دا جپھا، آؤ علی لاہور والا، بلے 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 بلے۔ کہ گودی چک لا سلکھڑیا یارا، تے پیر کھا لے پکھڑے۔ ایدھر علی، علی اسٹیج تے آ، حاجی عمران صاحب، اور جناب ملک صفدر شاہ صاحب، چوہدری رفیق ٹھیکیدار صاحب، نبیل نبی صاحب، اور جناب چوہدری عرفان اکرم فریڈ، کنگ آف کیلگری، اور جناب چوہدری ابراہیم کسانہ صاحب، چوہدری طاہر مجید کسانہ صاحب دے فرزند اعلیٰ، 1000 دا جپھا، تاڑی مارو۔ بھائی تاڑی مارو، برانڈ جاپھی اے۔ ایہنے کہندے کینیڈا دے وچ وی وڈے وڈے ریڈراں دے نٹ بولٹ کسے سی۔ اج ہرسا کورٹ دے اتے وی، ہاں، چنگے ریڈراں دے نٹ بولٹ کسدا منڈا، چنگے ریڈراں دے نٹ بولٹ کسدا۔ تہاڈی چوٹ محسوس کیتی اے نبیل فاؤنڈیشن نے۔ بھئی رب مہر کرے، رب تندرستی دیوے۔ ہیں، ماواں دے ولی پت اے، ہیں، گھروں جدوں نکل۔ چوہدری شریف صاحب، جلدی آئیو ذرا۔ آہ پانی دا گیلن پیا بھا جی، آہ اتے۔ یار چنگا بندہ، توں پانی دے اتے ای بہہ جاندا وا۔ بھائی جی، میچ شروع کرواؤ۔ بھائی جی، میچ شروع، بندے باہر کر دیا کرو یار، بندے اک تے منی بہت کرن لگ پیندے آ۔ چاکلیٹ بھائی، باہر آ جاؤ تسیں وی، بیگ جیہا لے کے آ جاؤ، مہربانی۔ کوئی گوشت لیندا ہووے، ایویں کہی جاندا، چھوٹا چھوٹا کرا لا، چھوٹا چھوٹا کرا لا۔ اودھر فیر کبڈی، چل وی سوہنیا پا کبڈی، فیر گیا شہباز پانڈا، ہاں منویں شریر والا منڈا، ویکھاں گے کمالاں کیویں کردا منڈا، مولے وی جاپھی، ایہہ آؤ، ٹکر، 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 آہا، آہ نمبر شہباز پانڈے دا۔ تاڑی مارو ذرا شہباز پانڈے دے ناں دی۔ چل وی سوہنیا، اگلی کبڈی فیر کیہڑا منڈا پائے گا؟ آؤ کہندا فیر مانی رجیانے والا۔ اور کبڈی پاؤن واسطے مانی ٹر پیا۔ چل وی سوہنیا پا کبڈی، پولے پولے بھب کردا ہویا میدان دے وچ۔ اگے فیصل گجر نوجوان، اگے نوجوان علی لاہوریا، اگے فیض گجر، بلے بلے کراؤندا پیا منڈا میدان دے وچ۔ 2 نمبر تے نکلیا کبڈی دا پھاٹک، بلے تاڑیاں مارو منڈے دیاں کرے۔ نمبر علی لاہوریے دا، نمبر اک واری فیر جاپ لین دا۔ چل وی سوہنیا پا کے کبڈی۔ بھئی اگلی کبڈی پاؤن پاسے فیر میاں، آ جا فیر ایدھر علی لاہوریا، ایدھر ملک صفدر کول آ ذرا، آ جا سٹیج تے آ ذرا۔ چل وی سوہنیا، میاں آسو، ہاں کڑتل والا شیر، ہاں چار جافیاں نوں مورے لایا ہویا اے۔ گراؤنڈ دے وچ بھمبیری طرح گھکدا منڈا۔ ہاں، آہ نخرہ منڈے دا، آہ نخرہ منڈے دا۔ ایہہ آؤ کہندے نمبر دا کر گیا وادھا۔ بھائی نمبر پوائنٹ دسو بھائی اسرار، استاد فاروق۔ پوائنٹ دسیں بھائی عدنان، پوائنٹ دسو ذرا۔ 28-21، استاد فاروق دی چس آ رہی اے۔ ودھیا کبڈی کپ ہویا۔ ایس سمیں کامیابی دی ول جا رہیا جاپھی، چا صدقے پاکستان آرمی، آؤ لگئی، آؤ صدقے، بلے وڈا بھائی، آؤ مارو تاڑی، آؤ کر تے چکے جام۔ اوئے، ایہہ ڈنڈ کہندے گاڈر ورگا ڈنڈ اے، ایہہ گاڈر ورگا ڈنڈ اے، ایہہ ڈنڈ گاڈر ورگا اے، ایتھوں کوئی کوئی بچدا اے۔ ایہہ کہندے علی لاہوریا۔ ہاں کہندے میچ مک گیا، اوہ کہندے دیالپور کپ جت گیا۔ ہائے اوئے میریا ربا۔ کی کیتا تقدیرے، ہن آئیاں بھنڈیاں تے اگ پئے کھیرے۔ آہا، ہاں بلے، بلے، بلے۔ کتے کیوں نہ بھائی؟ سپیکر چ کہہ دینے گل، اسیں نئیں لے کے کوئی۔ بھائی رفیق صاحب نے 60,000 روپیہ دتا، پہلا انعام۔